دا جی آیاں نوں۔ میں تہاڈا اپنا ویر علی باجوہ، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، تہاڈی سیوا وچ حاضر۔ سیانے کہندے آ کہ دینی کماں توں بعد، اگر اسلام دے دین دے کماں توں بعد کوئی چنگا کم اے نا، اوہ کھیڈاں کراؤنا اے۔ ایہہ اک چنگیاں کماں چ کم گنیا جاندا اے تے جیہڑے بندے کم کراؤندے نیں تے اوہ وی چنگیاں بندیاں چ گنے جاندے نیں۔ تے ہمیشہ ہی علاقے دیاں، پنڈاں دیاں اور اپنے اپنے پریواراں دی پہچان جیہڑے بندے نیں، اوہ کھڈاری بندے نیں۔ جیہڑی فیملی چ اک کھڈاری تیار ہو جاندا اے، اک سٹار بن جاندا اے، لہندی دنیا تک اس پریوار دا نام چلدا اے۔ ریاض میانہ ہویا سی گھردل والا، لہندی دنیا تک ریاض میانے دا تے اوہدے پریوار دا نام اور گھردل پنڈ دا نام دنیا بھر چ رہنا اے۔ 320 دی دھرتی توں شکیل جٹ شہید پیدا ہویا سیگا اور لہندی دنیا تک 320 دا، ٹوبے دا، شکیل جٹ دا، اوہدے خاندان دا ناں زندہ رہنا اے۔ تے کہندے، ورلی جنم شہید نوں دوے، ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں گھر ہوندا کبڈی دا کھڈاری۔ بھائی زہر، ٹیماں سدیے پہلیاں جی؟ آ بھان تاں اکٹھی کرو ساری گراؤنڈ چ۔ آؤ جی، شاہ بھٹہ نواب اور دارا پور۔ دارا پور دی ٹیم دے جنے پلیئر آ، امب دے تھلے اکٹھے ہو جاؤ جا کے۔ دوئے پاسے بھٹے نواب دی ٹیم کٹ کر کے آ جاؤ۔ مولوی وسیم جٹ بھٹے والا، سہیلا جٹ بھٹے والا، علیم ٹوکا بھٹے والا، بھٹہ گامی انٹرنیشنل میچ کھڈاری ہون گے بھٹہ نواب۔ سو مہربانی دوواں ٹیماں دے کوچاں اگے بینتی، ٹیماں گراؤنڈ چ لے کے آؤ جی۔ اور میری انتظامیہ کمیٹی دا بہت وڈا نام جناب، اپنے ویلے دی کبڈی دا بہت وڈا سٹار منیا گیا جناب راؤ محمد فاروق صاحب، اور اوہناں دے نال راؤ عزیر، راؤ آہ سعید صاحب، راؤ داؤد، ایہناں سارے بھراواں دا بہت شکریہ۔ بھائی عزیر، کل والی لسٹ میرے تک پہنچاؤ ذرا۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ اور سپورٹس نواں لاہور تے لائیو چلو گا جی پوری ورلڈ دے اتے۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل تے پوری ورلڈ چ لائیو چلو گا۔ میاں عثمان اشرف 179 مونگی بنگلہ والا مانا ساڈا بھرا، اوہناں the page آ جی ایہہ سپورٹس نواں لاہور۔ احمد گجر نواں لاہور، اوہدا پیج آ جی ایہہ۔ اور رانا عمران مانی صاحب جناب، ویلکم، خوش آمدید، گراؤنڈ آمد، بہت شکریہ رانا عمران مانی صاحب، ویلکم جناب، ست بسم اللہ جی آیاں نوں۔ بھٹہ نواب اور دارا پور ٹیماں گراؤنڈ چ آؤ جی۔ اور راؤ قاسم اقبال صاحب، ویلکم، خوش آمدید۔ ست بسم اللہ جی، راؤ قاسم اقبال صاحب۔ رانا عمران مانی جی توڑی والے جناب، بہت بہت شکریہ، ویلکم جی۔ راؤ آہ صاحب، تہاڈا وی ویلکم آ جی۔ آؤ راؤ صاحب، ہن تاں ٹیماں لے کے آؤ۔ آؤ یار، آؤ ٹیماں آؤ، پہلیاں ٹیماں آؤ۔ آ جاؤ یار، پہلیاں ٹیماں اپڑو، پہلیاں ٹیماں گراؤنڈ چ اپڑو یار۔ بھٹہ نواب پور، دارا پور۔ آؤ جی، پہلیاں ٹیماں، استاد فاروق جی۔ استاد فاروق جی، ٹیماں دے دوالے ہووو یار۔ مائنے لائیو آ؟ صحیح آ رہیا وچ سارا؟ روشنی ٹھیک آ؟ روشنی ٹھیک آ؟ ایتھے ٹھیک اے جتھے۔ آؤ جی، پہلی ٹیم آؤ، استاد ادریس بٹ۔ بہت بہت شکریہ جناب استاد ادریس بٹ جی۔ جناب ویلکم، ست بسم اللہ استاد محترم، تہاڈی آمد، بھائی وقاص بٹ ہوراں دا بہت بہت زیادہ سواگت اے۔ ٹیماں پہلیاں آؤ جی، ٹیماں پہلیاں آؤ، گراؤنڈ دے وچ ٹیماں پہلیاں آؤ۔ بسم اللہ۔ جناب مولوی وسیم جٹ بھٹے والا، لہندے پنجاب دا زہریلا کوچ آ جی ایہہ۔ مولوی صاحب ٹیم بھٹے نواب دے جنے پلیئر آ نا، چڑھدی نکرے آ۔ جو مولوی صاحب، 8 تریک نوں تہاڈا میچ ٹوبی وک پے گیا تہانوں۔ انٹرنیشنل لیول the match اے جی، اوتھے بھٹے نواب دی انشاءاللہ ٹیم جاؤگی۔ لے جی، لہندی نکرے جیہڑے آ نا، بھٹے نواب دی ٹیم اکٹھی ہو جے۔ لہندی نکرے بھٹے نواب دی ٹیم اکٹھی ہو کے کٹ کر کے آ جے۔ دارا پور دی ٹیم وی اکٹھی ہو کے کٹ کر کے گراؤنڈ چ اپڑو۔ مولوی وسیم یار، ہن لیٹ نہیں کرنی ہیگی آپاں۔ بھائی وسیم۔ بھئی احد، باہر آ کے آپاں گلاں کریے، تہانوں سلام دعا والے بہت چل جاندے آ وچ۔ باہر آ جاؤ سارے۔ جیہڑے اپنے خاص آ بھائی احد، اوہناں نوں کرسیاں تے بٹھاؤ، اپنے قابل عزت آ، لیکن گراؤنڈ چ فیر زیادہ نا فیر اچھا نہیں لگدا۔ کونسلر رانا طلحہ صاحب، رانا خرم صاحب، چوہدری اسد زبیر بل، رانا عمران مانی جی، راؤ عبداللہ، راؤ ذوالکفل، راؤ معیب صاحب، راؤ سفیان صاحب۔ سو بہت شکریہ ایہناں بھراواں دیاں محبتاں دا، جنہاں نے راؤ الیاس میموریل کبڈی لیگ چ اپنی محبتاں نوں سانجھا کیتا اے۔ اور ایسے نال راؤ داؤد ہوراں بھراواں دا بہت بہت شکریہ۔ بائی جی، بھٹھے نواب دی ٹیم اگے ہتھ جوڑ بینتی اے، ٹیم گراؤنڈ چ لے کے آؤ۔ جناب بہت شکریہ راؤ معاذ صاحب، راؤ طلحہ صاحب، جناب گراؤنڈ آمد، بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ راؤ قاسم اقبال صاحب جناب، بہت شکریہ۔ گراؤنڈ آمد، بہت شکریہ، ویلکم، خوش آمدید چوہدری علی حیدر کالو صاحب۔ جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب دے ہمراہ بہت شکریہ جناب راؤ استاد فاروق صاحب۔ جناب ساڈے ایس دھرتی دے لیجنڈ کبڈی کھڈاری، اپنے ویلے دے بہت وڈے پلیئر منے گئے آ اک ویلے دے وچ۔ سو اوہناں دے بینر ہیٹھ، اوہناں دی چھتر چھاویں، اوہناں دی لاہی پنیری اج کھیڈ رہی اے۔ سو بینتی اے ساڈی کوچاں اگے کہ ٹیماں ٹائم سر پہنچاؤ یار گراؤنڈ دے وچ۔ ٹیماں ٹائم سر پہنچاؤ گراؤنڈ دے وچ۔ بھٹہ نواب دی ٹیم گراؤنڈ چ پہنچاؤ جی۔ مون۔ مولوی وسیم۔ سعید سیال صاحب، چک نمبر 338، نواں لاہور۔ گجر صاحب، تہاڈا وی بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ جی، دھن بھاگ۔ اج دا تگڑا کبڈی کپ، چک نمبر 337، جیویں صاحب چک۔ ماں کھیڈ کبڈی دا سجیا ہویا کبڈی کپ۔ بالکل ینگ سٹار کھڈاریاں دے وچ، بالکل چھوٹی عمر دے کھڈاریاں دے وچ دھوڑا پٹ پروگرام، ساڈے راؤ بردر دی چھتر چھاویں اج دا کبڈی کپ کھیڈیا جاؤگا۔ راؤ الیاس میموریل کبڈی کپ، جنہاں نوں چیتے کر کے اج دا کبڈی کپ کرایا جا رہیا اے۔ راؤ الیاس صاحب، اللہ پاک جنتاں چ گھر کرے۔ اور ہمیشہ ہی اوہناں دی یاد وچ کہندے کہ لیگاں ہوندیاں رہن گیاں۔ صاحب چک دی کبڈی دے ودھا لئی راؤ بردر نے بہت وڈا جیہڑا قدم چکیا اے۔ اج پہلا قدم بالکل کامیابی دی پوڑیاں چڑھ رہیا اے۔ فائنل میچ اج کھیڈیا جاؤگا۔ اج فائنل دیہاڑا، چک نمبر 337 صاحب چک۔ کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برسوں ٹھڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کنے کی کھٹیا، گل آپو آپنیاں نشتاں دی۔ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی اے۔ اور بہت شکریہ ساڈے راؤ الیاس میموریل کبڈی کپ دے مکھ پردھان جی راؤ اظہر صاحب، اوہناں دے ویرے جیہڑے سپین بہہ کے بالکل لائیو ساڈے اج دا کبڈی کپ دی لائیو کوریج دیکھ رہے نیں۔ راؤ ابوبکر بھولا ہال آف سپین، راؤ نعمان اصغر صاحب ہال آف سپین، راؤ بردر تے ساڈے سٹار جیہڑے کبڈی نال پیار کرن والے، اوہناں دا بہت شکریہ۔ راؤ ابوبکر بھولا صاحب سپین والے، راؤ نعمان اصغر صاحب ہال آف سپین، راؤ صاحب بہت شکریہ، ساڈے لائیو، بالکل لائیو اج دا کبڈی کپ دیکھ رہے نیں۔ ایس نال استاد جی میچ شروع کرایا جاوے، استاد جی میچ شروع کرایا جاوے۔ اج دا پہلا کوارٹر فائنل میچ۔ اچھا، اوہ ویکھ لئیں، اوہ وی ہوندی آ، آواز وی گھٹ کدی کدی نا، میں کہندا پتا نئیں کی ہو گیا وا۔ چیک کر لئیں اک واری۔ اوہ لے، ایتھے جنہاں دا کم منٹاں ہی کردا، ٹائم لیپس۔ ہاں جی، ہاں جی، استاد جی، میچ شروع کراؤ جی۔ بہت شکریہ جناب۔ راؤ الیاس میموریل کبڈی لیگ دے پردھان جی، جیہڑے ویرے دی بہت زیادہ محنت آ، راؤ اظہر صاحب، اوہناں دے ویرے سپین بہہ کے بالکل لائیو نیں۔ راؤ ابوبکر بھولا صاحب ہال آف سپین، راؤ نعمان اصغر صاحب ہال آف سپین۔ راؤ صاحب، ہووے سنگت تے شوق تے سانگیاں دا، کجھ معیار بنا کے ٹریے، لج رکھیے نمک دی چونڈھی دی، جتھے حسرت کھا کے ٹریے۔ ہووے سجن غریب پر نسلی ہووے، اوہنوں نال رلا کے ٹریے۔ راؤ صاحب، نیچ نبھیندے نئیں یاریاں، بھاویں جتیاں چا کے ٹریے۔ راؤ بکر بھولا صاحب سپین والے، راؤ نعمان صاحب ہال آف سپین۔ جناب، بہت بہت شکریہ۔ واسطے نال ہی جی۔ استاد جی، میچ شروع کراؤ جی۔ دارا پور بمقابلہ بھٹہ نواب، جس دھرتی توں ہمیشہ سپر سٹار پیدا ہوئے نیں۔ استاد غلام جٹ بھٹے نواب والا، ایہناں بھراواں دا بہت شکریہ جنہاں نے کبڈی کپ بالکل ساڈی ٹیماں لے کے ساڈے کپ دے رونقاں چ وادھا کیتا اے۔ اج دا پہلی ریڈ جی داراپور، داراپور دی ٹیم ولوں منڈا پاؤندا ہویا کبڈی۔ سامنے منڈا لگیا جی بالکل بھٹھے نواب دا، مولوی وسیم جٹ، بھٹھے والے دا شیر۔ اوہ وے نکلن دیاں کوششاں، منڈے نے بھریا لک اور نال ہی گٹا کیچ کیتا، پر پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں داراپور دی ٹیم دے کھاتے۔ تاں غلام مصطفیٰ کاکے دی ٹیم دا 1 پوائنٹ the اضافہ کیتا جی ایس سمیں داراپور دی ٹیم دے لئی۔ اک اک منڈا نمبراں والے کول آ جاؤ یار، راکی فل دے کول آ جاؤ، اک اک منڈا۔ آہ لگا جے عاطف قصائی، داراپور دی دھرتی والا، پر دوئے پاسے منڈا کر گیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ لکھاں دے پوائنٹ the کیتا وادھا جی ایس سمیں بھٹھے نواب دی ٹیم دے کھاتے۔ منڈا آ گیا جی داراپور دی ٹیم ولوں، فیر پائے گا کبڈی ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ کہندا پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، چھڑی کھڑپے دی، جیویں چلھے رجھدا پانی، بھر بھر ابلدا۔ راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھدل دا، راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھدل دا۔ بالکل ایس سمیں رؤف فاروق صاحب دسن گے پوائنٹ کنا جی۔ رؤف فاروق صاحب، تسیں بالکل لاگے کھڑے سیگے۔ رؤف فاروق صاحب دسن گے۔ مہر سعید جی، پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ داراپور دی ٹیم دے کھاتے۔ ایہہ پوائنٹ the کیتا منڈے نے وادھا داراپور دے کلب دے کھاتے۔ اور دوئے پاسے منڈا فیر بھٹھے نواب ولوں آ گیا کبڈی پان واسطے فیر میدان دے وچ کہ کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ اڑ پاس والا میچ ہوندا تاں لوکی کہندے آ پنجابیاں مونہوں سجدی ہے گل بات کبڈی دی، پنجابیاں مونہوں سجدی ہے گل بات کبڈی دی۔ چل وی داراپوریا کھڈاری فیر پاؤندا ہویا کبڈی، ماری آ چھال، پچھے ہٹیا اور تیز رفتار دے وچ کیتا پوائنٹ the وادھا داراپور دے کھاتے۔ رؤف فاروق صاحب، اگلیاں ٹیماں دا وی ضرور اعلان کرایا جاوے۔ استاد رؤف فاروق صاحب، اگلیاں ٹیماں دا وی اعلان کرایا جاوے کہ ہاف ٹائم which ٹیماں گراؤنڈ چ اپڑن۔ 280 دگلا اور 348 مقبول پور۔ اگلے دوویں کلب کٹ کر کے ہاف ٹائم which ground چ اپڑو جی۔ 348 مقبول پور اور 280 دگلا، ایہہ دوویں کلب اگلے میچ دی کٹ کر کے گراؤنڈ چ آؤ جی۔ ایس سمیں مولوی وسیم جٹ ولوں ایہہ لکوئڈ پروٹیسٹ جیہڑا ہے، ایہہ کیتا جا رہیا بام تیل دا۔ سو ٹیماں یار بینتی آ کہ بام تیل توں پرہیز کر کے گراؤنڈ چ آیا کرو۔ اور بہت شکریہ راؤ عاصم اقبال صاحب جناب گراؤنڈ آمد، بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ راؤ عاصم اقبال صاحب ساڈے جناب پردھان جی، بہت بہت شکریہ۔ راؤ عاصم اقبال صاحب منیجر ACT جناب، بہت بہت شکریہ جی۔ لو جی کبڈی شروع کرا جی، کبڈی تے آ گیا فیر منڈا ایس سمیں داراپور دی دھرتی ولوں بولدا ہے۔ تاں ایس سمیں راؤ قاسم اقبال صاحب، تہاڈا بہت شکریہ جی۔ آ گیا منڈا فیر، ٹچ کیہنوں ماردا، کیہڑا لگدا چوہاں دے وچوں۔ اوہ لگے منڈا ٹٹ کے نکل کے، بیڑی پھڑی آ کہ بھرے میلے چ پھڑی جیہنے میری بانہہ، بانہہ کرے ساہ ساہ۔ دس بھاپیے نی منڈا کیہڑے پنڈ دا، منڈا نویں لاہور دا، منڈا ایہہ نویں لاہور دے لاگے بھٹھے نواب دا۔ پر پوائنٹ we کہندے آ کہ جاپھی دے کھاتے، ٹائم اوور ہویا۔ ایہہ پوائنٹ بھٹھے نواب علی ٹوکے دی ٹیم دے کھاتے کیتا وادھا۔ سیلا جٹ بھٹھے والا، علی ٹوکا بھٹھے والا، ساڈے سپر سٹار ایس دھرتی دے، ایس علاقے دے، اوہناں دی ٹیم دے کھاتے کیتا وادھا۔ کبڈی منڈا فیر پاؤگا۔ اگے عاطف قصائی دے چار شیر کھڑے آ۔ استاد غلام مصطفیٰ کاکا دگلا والا، اوہدے کھڈاری کھڑے آ۔ کیہدی ہک چ دیوا بالدا، کیہنوں ٹچ کردا، کیہڑا ویرے ایس بیٹھ کے پاؤندا نتھ چوہاں دے وچوں۔ اوہ دیکھ شیرا، ٹچ کیہنوں ماردا۔ چارے تگڑے سٹاپر آ، لگا منڈا ٹٹ کے، اوہ سٹیا ای جوڑ، نال ہی لا لیا لاک اور ٹک ٹک بیتدا آ سماں۔ وقاص بٹ دسے گا پوائنٹ کیہدے کھاتے جڑدا، پوائنٹ جاپھی دا جی۔ کوئی ٹیم لکوئڈ چیز نہ لا کے آئے، پام تیل اگر کوئی ہن لا کے آیا تے پلیئر باہر کڈھاں گے۔ یار پچھوں قینچی مارن تے ہر بندہ، ہر پلیئر پرہیز کرے یار۔ مہربانی یار، پچھوں قینچی نہ مارو یار۔ ایہہ تہاڈے ای بھرا نیں، اک دوجے دے ویر بن کے کبڈی کھیڈیا کرو۔ تہاڈے اک پوائنٹ دی خاطر اگلے دی زندگی داء تے لگ جاندی اے۔ پچھلے دنیں اکمل شہزاد ڈوگر تہاڈے سامنے ساڈے پورے پاکستان دا سپر سٹار سیگا، جیہدے سٹ لگ گئی اے۔ صرف ایہی کارن ہویا۔ سو بینتی اے کہ قینچی مارن توں پرہیز کریا کرو۔ پوائنٹ the کوئی نئیں، جت ہار دا کوئی نئیں۔ پاؤ گا کبڈی مون راجپوت۔ اوہ لگا منڈا کنی والا ٹٹ کے باہر کڈھیا اور کیتا پوائنٹ the وادھا اپنی ٹیم دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی بھٹھے نواب دی ٹیم دے کھاتے۔ اگلیاں ٹیماں ہاف ٹائم تے کمیٹی کہہ رہی کہ کپڑنیاں چاہیدیاں دوویں ای، مقبول پور تے دگلاں۔ اوہ لگا منڈا دارا پوریا، اودھر وی جپھا تے اودھر وی جپھا۔ جے اوہناں دی بندوق اکا پاڑدی اے بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی اے بلیے۔ پوائنٹ دارا پور دی ٹیم دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی عاطف قصائی دی ٹیم دا۔ اگلی کبڈی پان واسطے منڈا فیر دارا پور دی ٹیم ولوں فیر کھیڈ دے میدان دے وچ چھولے چھولے تردا ہویا پمپ اگے۔ بھٹھے نواب دے زہریلے جاپھی کھڑے نیں، مولوی وسیم جٹ، علیم ٹوکے دے جاپھی کھڑے نیں، سہیلے جٹ بھٹھے والی دی ٹیم دے چار کھڑے آ، چارے تیار آ۔ اوہ لگا منڈا کنی والا، نال سٹیا جوڑ اور کیتا ایس ویلے اکٹھا۔ دسے گا مہر سعید سیال پوائنٹ کیہدے کھاتے جڑدا اے، لکھاں جیہا پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا جی۔ آ عمر ہناں لے جا، بیٹھے آ، اٹھو جاؤ۔ اک تاں ہور جا مار اوہدے نال، اوہ زیفہ دے نال جا۔ ہاں جی۔ اوہ بوتلاں تے ٹین پیک۔ کبڈی فیر ایس سمیں بھٹھے نواب ولوں۔ چل قصائیا، قائم ہو جا۔ اوہ لگا کنی والا، پر پوائنٹ ایس سمیں بھٹھے نواب دی ٹیم دے کھاتے کر گیا وادھا۔ اک ہور لکھاں دے پوائنٹ the وادھا کیتا منڈے نے اپنی ٹیم دے کھاتے۔ ایس نال ای اگلی ٹیماں ضرور آ جاؤ۔ میں بار بار شکریہ ادا کردا جناب استاد راؤ محمد فاروق صاحب، ساڈے مینجمنٹ کمیٹی دے پردھان جی، راؤ عزیر صاحب، جناب دے نال نال راؤ ساجد الیاس صاحب سپین والے، راؤ شاہد اقبال صاحب، راؤ عاصم اقبال صاحب manager ACT hall of Lahore, راؤ قاسم اقبال صاحب، بہت شکریہ جی۔ اللہ پاک مہر کرے جی۔ باہروں اوئے ہیلو، او ایدھر آ، کڈا سوہنا، توں واپس آ جا۔ اللہ پاک مہر کرے جی، منڈے نے سٹ محسوس کیتی اے۔ اک واری جی ہر بندہ درود شریف پڑھ کے گراؤنڈ ول پھوک مارو جی۔ پانی پہنچاؤ جی گراؤنڈ دے وچ۔ اللہ پاک ایہناں جیویں ہسدے آئے نیں، اوویں ہسدے جان۔ اللہ پاک ایہناں سٹاں چوٹاں توں بچاوے۔ کہ اوہناں پھلاں دی راکھی کون کرو، جیہڑے اگے آ باہر کیاریاں دے۔ ساڈی دعا ہا سوہنے رب اگے، سٹ لگے نہ کدے کھڈاریاں دے۔ ساڈی دعا ہا سوہنے رب اگے، سٹ لگے نہ کدے کھڈاریاں دے۔ اللہ پاک ماپیاں دے شیراں نوں ہمیشہ ہر تتی لو توں بچاوے، ہر برے ٹائم توں بچاوے۔ ایہہ آپدے ساڈے بھرا نیں، آپدے پت نیں۔ میں آپ دے بھتیجے نیں، ایہہ اپنے ہی گھراں چوں اٹھ کے بنن والے سٹار نیں۔ اللہ پاک ایہناں نوں ہمیشہ تندرستی دیوے۔ ویکھ لو، تہاڈے اپنے پنڈ دا کاکا جٹ اگلے دن ہلکی جیہی سٹ دے نال ہی بہت پچھے چل گیا اور 2025 سیزن دا سب توں تگڑا جاپھی جیہڑا منیا گیا۔ کاکا جٹ صاحب چک والا، ساڈے لہندے پنجاب دا اوہ جاپھی جیہنے 3 مہینیاں دے وچ پاکستان دے ہر ریڈر نوں جپھے مارے نیں۔ سو ساڈی دعا اوس بھرا نوں وی رب صحت دیوے، جلد گراؤنڈاں چ آوے۔ ایہہ گھاٹ رہندی اے ہمیشہ پنڈاں نوں، علاقیاں نوں، ٹیماں والیاں نوں۔ پلیئر بہت ہو جاندے، لیکن اپنے آپ دی ہمیشہ گھاٹ رہندی اے۔ آہ منڈے دی وی سٹ لگی اے، اللہ پاک مہر کرے ایس پلیئر تے وی۔ داؤد، جماعت the time ہو گیا، مائیک بند کرن لگے اسیں۔ آؤ جی، بسم اللہ۔ کتھے اے؟ او صدقے سرگامی۔ ست بسم اللہ، دھن بھاگ۔ یار، گامی دی آمد لئی اک واری تاڑیاں ہونی چاہیدیاں یار، سارے رل کے تاڑیاں مارو گامی دی آمد لئی۔ ایہہ استاد غلام محمد گامی، انٹرنیشنل میچ ریفری، 50 سالاں توں ساڈی کبڈی دی سیوا کرن والا جی۔ بھائی، مائیک بند آ، ہن جماعت the time ہو گیا ادھر۔ ٹیماں دوویں گراؤنڈ چ آ گئیاں نیں۔ نال ہی جی میچ آپاں شروع کرائیے، دوسرا کوارٹر فائنل میچ، راؤ الیاس میموریل کبڈی کپ، چک نمبر 337، جیویں صاحب چک۔ اور بہت شکریہ راؤ فاروق صاحب، سعد فاروق صاحب اپنے ویلے دی کبڈی دے بہت ودھیا پلیئر منے گئے نیں۔ اوہناں دی چھتر چھاویں، اوہناں دے بینر ہیٹھ اج دا ایہہ کبڈی کپ کرایا جا رہیا ہے۔ ایہناں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ نال ساڈے سارے رو بردرز، رو برادری دا، صاحب چک دے سارے پردھاناں دا بہت شکریہ کہ کبڈی دے ودھا لئی اچھے قدم چکے آ۔ استاد جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی۔ اک ٹیم نال صرف اک کوچ آئے گا، اک ٹیم نال صرف اک کوچ ان ہو سکدا اے، باقی بھرا باہر رہیو یار۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل تے بالکل لائیو دکھایا جا رہیا پوری ورلڈ دے وچ۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دے راہیں پوری دنیا دے وکھ وکھ کونیاں چ اج دا کبڈی کپ لائیو دکھایا جا رہیا اے۔ 60 کلو بھار دے ایہہ کھیڈ کپ، وژن دا کبڈی کپ دے وچ بہت ودھیا کپ جیہڑا اے ایس علاقے دے وچ منیا جاؤگا۔ اور رو برادری دا اعلان اے کہ ہر 2 مہینے بعد اک کبڈی کپ ہوئے کرے گا۔ ہر 2 مہینے بعد کبڈی کپ ہوئے کرے گا۔ علاقے دیاں ٹیماں لئی، علاقے دے پلیئراں لئی بہت ودھیا گل اے۔ ہر 2 مہینے بعد پلیئراں نوں موقع لبھے کرے گا اپنے آپ نوں سامنے لے کے آؤن دا کہ جنہاں محنت کیتی ہوئے گی اوہی اگے آؤن گے۔ کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں۔ استاد جی، میچ شروع کرایا جاوے ہن، مہربانی، شکریہ جی۔ اور بہت شکریہ جناب، ویلکم ڈاکٹر عثمان صاحب، نیشنل موبائل والے جناب، ویلکم، خوش آمدید ڈاکٹر عثمان صاحب، بہت زیادہ شکریہ جی۔ اور میرے گراؤنڈ سی نا جناب ساڈے انٹرنیشنل میچ ریفری استاد غلام محمد گامی جی بھٹھے نواب والے، جنہاں اپنی زندگی دے 50 سال ساڈی ماں کھیڈ کبڈی نوں دتے نیں۔ استاد گامی، تہاڈا بہت شکریہ۔ استاد گامی، کہ اسیں تیتھوں وکھ نہیں رہنا، نہیں تے ساڈا ککھ نہیں رہنا۔ صفرا بھاویں ککھ نہیں ہوندا، پر صفرے باجھوں وی لکھ نہیں ہوندا۔ استاد گامی، تیرے نال محبت اے۔ استاد گامی، ہن معاملہ دل دیاں لگیاں دا، کیوں ملک توں ڈردیاں رہنا اے؟ تیری خاطر میں خوشحالیاں دا سدا سندل ہردیاں رہنا اے۔ توں من نہ من تیری مرضی اے، تیرے اتے میں مردیاں رہنا اے۔ استاد گامی، سانوں نشہ اے تیری چاہت دا، ایہہ نشہ میں کردیاں رہنا اے۔ استاد گامی جی، بہت شکریہ تہاڈی آمد دا۔ نال ہی میچ شروع کرایو یار، میچ شروع کراؤ جی۔ مولوی وسیم، کوچ زہریلا کوچ، بھٹھے والا جٹ، سیلا جٹ، علیم ٹوکا جٹ، بھٹھے والا آؤندے آ جناب علاقہ اور مولوی وسیم زہریلے کوچ دا علاقہ۔ سو سب دا بہت شکریہ۔ نہیں، رو صاحب ایتھے ٹھیک اے۔ بھائی قاسم، اتے نا میرے کناں چ آواز نہ بھر کے پئی، میرے کول بولیا نہیں جاندا ہیگا۔ میں ویکھ لو اگے آ کھڑا واں تاں ہی۔ کل میرے ویکھیا نہیں کداں ہولی ہولی بول کے گزارا کر کے گیا۔ ہاں جی، ایتھے آؤ، سو بسم اللہ۔ ہاں جی، ساجی میچ شروع کرایا جاوے۔ میچ شروع کراؤ جی۔ اج دا دوسرا کوارٹر فائنل میچ۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تاں صاحب چک والا کبڈی کپ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں دے وچ پے جاندا ہے، جد وی ناں کبڈی دا۔ اور ساجی دج میچ ہوندے رہے نا، تاں 2-3 وجے گھرے واپس جاواں گے۔ تد ادریس بٹ جی، کنے کوچ نال جی، سٹپنیاں نال کنیاں تہاڈیاں، مینوں ایہہ دسو۔ کوچ تاں اک ہوندا، نال تاں سٹپنیاں ہوندیاں۔ اک کوچ دوواں ٹیماں دا ہوؤ جی، اک اک کوچ۔ باقی بھرا باہر چل جاؤ اپنی۔ ایویں فری the مشورہ دے کے لڑائی کران والے باہر آ جاؤ۔ ہاں جی، ہاں جی، چلو جی، میچ جاپ لین تیار آ جی۔ اک پاسے مقبول پور، دوئے پاسے جی دگلا، 280 چیبے دگل شریف ہے۔ استاد غلام مصطفیٰ کاکا، احمد ڈھلوں، نعیم ڈھلوں ہوراں دا پنڈ ہے جی، 280 چیبے دگل شریف ہے۔ دوئے پاسے مقبول پور جاوید کالا، میاں طیب علی پرویا، استاد ادریس بٹ، عامر ملک ہے، رمضان بٹ، ملک ذوالفقار زلفی ہوراں دا کلب آ جی دوئے پاسے۔ دوواں پاسے ٹیماں دے کھڈاری دوویں ای پورے اڑ پھس دی ٹکر ہونی آ۔ کہندا اڑو تھوڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھیلے دبگا بگانے پت دا۔ وجدا ای فراٹا جیویں نیلے فوڑ دا، راجے کھیلے دبگا بگانے پت دا۔ وجدا ای فراٹا جیویں نیلے فوڑ دا۔ 1 منٹ جی، 1 منٹ۔ استاد ادریس بٹ جی، کلے اراں نوں آ جاؤ۔ آہ باقی چادراں والے، لوئیاں والے، کالے پیلے گھسمیلے پراں چل جاؤ۔ ایدھر وی اک کوچ جی۔ اگر کوچ توں علاوہ کوئی پلیئر دائرے توں باہر ہویا تاں فیر وی پوائنٹ مخالف دیواں گے جی۔ دائرہ جیہڑا لایا، پلیئر اوتھے انٹر ہو جائے۔ استاد ادریس بٹ جی، تسیں سمجھدار ہو نا، تسیں کلے رہیا کرو، تسیں کلے سوہنے لگدے سانوں۔ دوواں ٹیماں دے اک اک نمائندہ سکوراں کول وی آ جاؤ، فیر نہ آکھیے کہ راؤ داؤد نے بے ایمانی کیتی ہے۔ اسیں تاں آپ ای اعتبار پورا اوسرا کری دا، تاں تسیں کیہ؟ آ جاؤ، دوواں ٹیماں دے اک اک بندہ ایتھے آ جائے۔ دوواں ٹیماں دے اک اک بندہ نمبراں والے کول آ جائے۔ جے نہیں تاں اسیں فارم 47 نال دس دینے۔ راؤ داؤد، فیر فارم 45 نہیں نا چلنا ہیگا، فیر 47 چلاواں گے۔ آ جاؤ یار، آ جاؤ، اک اک بندہ ایتھے نمبراں والے کول وی آ جائے۔ آ وچوں وٹے کیہڑا ماری جاندا؟ جیہڑا پھڑیا گیا تاں فیر اوہنوں سدھا کر لاں گے۔ ہاں جی استاد جی، ہن کی ہویا؟ بجن دا رولا جی۔ بجن۔ بھائی قاسم اقبال صاحب، اتے کھڑے ہوئے، تھلے آؤ میرے لاگے۔ جناب بہت شکریہ جناب راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، راؤ شاہد اقبال صاحب، راؤ عاصم اقبال صاحب، منیجر ACT Lahore والے، راؤ قاسم اقبال صاحب، جناب راؤ عبدالصمد صاحب، المعروف راؤ سمی صاحب، جناب راؤ احد سعید صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ عاصم صاحب، جناب ڈاکٹر حافظ نعیم رسول صاحب، جناب دے نال لائیو چس لے رہے نیں راؤ ابوبکر بھولا صاحب سپین والے، راؤ رحمان اصغر صاحب ہال آف سپین، راؤ عزیر دے ویرے بالکل لائیو اج دا کبڈی کپ دیکھ رہے۔ نال نال رانا محمد ذوالفقار جنرل کونسلر، رانا طلحہ صاحب، رانا خرم صاحب، چوہدری اسد زبیر بل صاحب، رانا عمران مانی صاحب، راؤ عبداللہ صاحب، راؤ جناب کفل صاحب، راؤ مئی صاحب، راؤ سفیان صاحب، راؤ معاذ اور راؤ طلحہ، سارے متراں دا بہت بہت شکریہ۔ اج راؤ برادری نے راؤ الیاس نوں چیتے کر کے کبڈی کپ کرایا۔ اک یارا تینوں بچاؤن لئی لڑ جاندا نال تقدیراں دے، سانوں چنگا نہیں توں لگدا، ہن بیٹھیاں وچ تصویراں دے۔ اک پل وچ سارا بھل گیا توں ساری عمر دے پیار نوں۔ ہتھ جوڑ کے ساڈی بینتی ربا، ہن موڑ دے ساڈے یار نوں۔ لو کبڈی تے منڈا آ گیا استاد امجد 280 دگلاں والے، اوہناں دا شاگرد پاؤگا کبڈی کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھیڈ چلیا، رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بیٹھ چلیا۔ اوہ لگا جے پما مقبول پوریا، پر پوائنٹ 280 دگلاں دے کھاتے، منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا ایس سمیں 348، مقبول پور دی دھرتی اے، گواہڑ پنڈ۔ آ گیا جی منڈا ایس سمیں مقبول پوریا صاحب ادریس بٹ the شیر کہ پوٹیا نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ دل چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ اور آ گیا منڈا فیر 280 دغلا دی دھرتی ولوں، پاؤ گا کبڈی اگے۔ مقبول پور دے چار شیر کھڑے آ، کیہڑا لگدا لگے؟ پما، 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 آ پما مقبول پوریا پچھے ہٹیا۔ او چڑھائی کیتی، پر پوائنٹ دھاوی دے کھاتے، پوائنٹ دغلا دی ٹیم دے کھاتے، منڈا کر گیا وادھا۔ بہت شکریہ راؤ ذیشان صاحب، تہاڈے پیار دا، تہاڈی محبتاں دا بہت شکریہ راؤ ذیشان صاحب، بہت بہت شکریہ جی۔ آ گیا اگلی کبڈی پان واسطے منڈا فیر کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں ٹائم کیپر راؤ آہد صاحب بالکل ایمانداری وکھا رہے نیں سانوں گراؤنڈ دے وچ۔ اور او ویکھ شیرا منڈا پچھے ہٹیا، لک بھریا، او ڈھالیا، بھر لیا لک، کہ لک دوالے پاہاں، اوکھیاں کیتیاں نیں راہاں۔ منڈا راہاں اوکھیاں کری بیٹھا، اسیں ڈک دتی تیری اج راہ سجنا، ڈکدے نیں تیرے اج ساہ سجنا، جنہاں لگدا توں لا لا ہن بھا سجنا۔ اور میرے سٹیج دی زینت جناب راؤ قاسم اقبال صاحب، راؤ افضل سمی صاحب جناب، بہت شکریہ۔ ویلکم جناب، میرے سٹیج دی زینت راؤ قاسم اقبال صاحب، راؤ افضل سمی صاحب، بہت شکریہ جی۔ ویلکم جناب، دھن بھاگ۔ پما، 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 پما جے وارننگ وی دؤ، کچھ کرو وی۔ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 280 دغلا جی فاضل امجد دی ٹیم دے کھاتے، کر گیا وادھا۔ اگلی کبڈی پان واسطے منڈا آ گیا جی۔ عامر ملک دا بھرا اے۔ ہاں جی، ہاں جی، ساجی کی ہویا ہن؟ ایدھر کمیٹی نال گل کرو جی، کمیٹی نال گل کرو۔ کوچ آ کے کمیٹی نال گل کرو جی۔ ایہہ رولا بہت وڈا نئیں کر سکدے، 1 گھنٹے دی چھوٹ آ تہانوں۔ جیہڑا حالات آ نا بھئی کبڈی دے پاکستان دے وچ، کتے بام دا رولا، کتے منڈے دا رولا، رولا ای رولا کبڈی چ رہ گیا بئی ہن تاں۔ چلو چلو یار، فیصلہ کرو، منو اک دوجے دی تے میچ شروع کراؤ۔ عامر ملک، اوہدا ویرا پاؤ گا کبڈی۔ کہندا کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریس پنجابیاں دی۔ ویکھ پہن کے پٹاکے، کوڈی پریت پنجابیاں دی۔ ویکھ پہن کے پٹاکے، کوڈی پریت پنجابیاں دی۔ پنجابیاں دی ماں کھیڈ دا کپ سجیا، دھرتی اے صاف چک دی۔ اور کبڈی تے منڈا آ گیا جی اک واری فیر 280 دغلا دی دھرتی، دگل شریف پنڈ، استاد امجد دا چیلا، تگڑے گرو دا چیلا پاؤ گا کبڈی۔ اگے وی استاد ادریس بٹ، دنیا جاندی آ جس کوچ نوں، اوہدا کھڈاری کھڑے نیں چار۔ آ لگا کنی والا ٹٹ کے، کنی والا ٹٹ کے لگا۔ چل وی چل۔ آہ گڈی جی ٹی روڈ تے چڑھ گئی تے چڑھدے سپیڈاں پھڑ گئی، پوائنٹ ہو گیا جی دھاوی دے کھاتے۔ اگلی کبڈی فیر منڈا پاؤن واسطے ودھیا۔ مقبول پور دی دھرتی، 348 چیبے مقبول پور، اوہ دھرتی دا کھڈاری پاؤگا کبڈی۔ اگے دگل شریف چار کھڑے آ۔ کیونکہ دھاوی نے ویکھ کے کہن جاپھی، سمجھ گیا تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا۔ اک واری ہتھ تے ہلا راٹھا، پوائنٹ مقبول پور دی دھرتی دے کھاتے۔ بالکل سپر کوارٹر فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ دوویں ٹیماں برابر جیہیاں۔ جت ہار رب دے کول آ، کتے باہاں دا بل ہے بولدا۔ ایہہ جنگ نہیں تلواراں دی، کوئی نہیں کھیڈنا شوق اے متراں دا۔ کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ عامر ملک لگ گیا ای۔ پما، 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 آئی پما۔ تاڑی مارو پمے لئی سارے رل کے یار۔ پمے دسیا تیرے کول بس ہن منٹ ہی آ۔ پوائنٹ ہو گیا جی پمے دے کھاتے۔ کبڈی پاؤگا جی منڈا فیر مقبول پوریا۔ مقبول پور والا منڈا فیر پاؤگا کبڈی۔ راؤ استاد فاروق صاحب سیا، انتھک محنت آ۔ راؤ زہر صاحب، سارے راؤ بردر دا بہت بہت شکریہ۔ راؤ قاسم اقبال صاحب، راؤ عاصم اقبال صاحب جناب تے ہمراہ راؤ عبدالصمد سمی صاحب، میرے سٹیج دی زینت جناب، بہت شکریہ۔ او لگا جے منڈا فیر، او ادھر وی جپھا تے ادھر وی جپھا۔ بالکل دوویں ٹیماں برابر جیہیاں۔ اک دے نمبر توں ہونی آ جت ہار دا فیصلہ کہ جتنے آ یا ہارنے آ، توں ویکھی جا کی کرنے آ۔ ساڈے دل وچ گوڈی رہندی اے، اسیں گوڈی دادا بھرنے آ، جتنے آ یا ہارنے آ۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر دگلاں والا۔ چوہان کنگ کبڈی کلب 337 صاحب چک دے جنے پلیئر آ، سٹیج the back side تے آ جاؤ۔ چوہان کنگ کبڈی کلب صاحب چک دے جنے پلیئر آ، سٹیج the back side تے آ جاؤ۔ سارے پلیئر سٹیج the back side تے اپڑو جی۔ چل وی چل، چل وی چل، تینوں رب دیاں رکھاں۔ او دیکھیا، پچھے ہٹیا اور پوائنٹ ہو گیا جی دھاوی دے کھاتے۔ 348 مقبول پور دے کھاتے اک منڈے نے کیتا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر آ گیا دگل شریف ولوں۔ اگے ملک زلفی دے، عامر ملک دے ساتھ ادریس بٹ، وقاص بٹ ہوراں دے چار کھڈاری کھڑے آ۔ کیہدے نال ٹکر ہوندی اے، کیہدے نال پیندا پیچا ہووے، ٹچ ماریا۔ آ صدقے آ، تاڑیاں مارو سارے رل کے یار۔ صاحب چک والے، بڑی سستی کبڈی تسیں ویکھ رہے ہو اج۔ تاڑیاں مارو، تاڑیاں دے کیہڑے یونٹ سڑدے آ۔ تاڑیاں مارو سارے رل کے یار اک واری۔ پتہ لگے بھائی کبڈی جیندے جاگدے پنڈ چ کھیڈی جا رہی اے۔ کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ او دیکھ شیرا، اے پوائنٹ دھاوی دا کہ میری نچدی جوانی۔ بابا بھار سجنو، چوہان کنگ کبڈی کلب دے جنے پلیئر ہن، سٹیج the back side تے اپڑو۔ ساڈی دوسری ٹیم وی دسو کیہڑی آ جی؟ استاد فاروق جی، دوسری ٹیم وی دسو کیہڑی اے؟ نواں لہور مہر سعید دا کلب، نواں لہور اور چوہان کنگ کبڈی کلب کٹ کر کے آؤ جی۔ استاد جی، نواں لہور دی ٹیم اگے وی بینتی کر رہے، مہر سعید کتھے اے؟ مہر سعید سیال، مہر سعید دی ٹیم لے کے آؤ۔ دوئے پاسے چوہان کنگ کبڈی کلب صاحب چک، استاد فاروق دے شیر ہون گے گراؤنڈ دے وچ۔ او دیکھ شیرا، او دیکھ، ویر گیا ای۔ تاں ہن تھاپیاں دا پتہ لگنا، ویر گیا، لے گیا سٹینڈ، پھاٹک بند اور پوائنٹ جاپھی دا۔ تاڑیاں، تاڑیاں یار، تاڑیاں۔ تینوں ٹکراں کہ شجرے شریک بن کے۔ منڈا ٹکریا پورا جی، پوری چس والا ماحول اے۔ ایس لیول دی کبڈی نا منڈے لڑ کے سڑ کے کھیڈدے آ۔ پورا ماحول آ جی 60 کلو بھار دا۔ ٹچ ماریا، ایدھر وی ضد ویاہی جا رہی اے پوری۔ آہ دیکھ یار، آہ صدقے، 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 صدقے۔ پوائنٹ ریڈر دا، پوائنٹ مقبول پور دے کھاتے کر گئے وادھا۔ اور رواحہ صاحب بالکل اج دے ٹائم کیپر نیں، ایہہ کجھ وی کر سکدے نیں۔ ایہناں دے ہتھاں چ گھڑی اے، کجھ وی کر سکدے نیں۔ رواحہ صاحب، ایدھر کبڈی فیر منڈا پاؤگا کبڈی دے میدان دے وچ۔ چل وی چل، چل پا دے کبڈی۔ کہندا کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ او ڈھالیا ای، او ڈھالیا ای۔ تاڑیاں یار، سارے رل کے تاڑیاں مارو اک واری۔ تھوڑی جیہی کبڈی گرم کرو یار، پتا لگے نیانے کھیڈ رہے۔ مینوں پتا مہنگائی بہت آ صاحب جگ دے وچ وی۔ اگلے پاسے منڈا آ گیا فیر مقبول پوریا۔ چل وی چل، آ گئے مقبول پوریا شیر۔ اور اگے دگلاں والے کھڑے راہاں اڈیکدے آ۔ او باہر کڈھیا منڈا، پوائنٹ the کیتا وادھا جی۔ 348 مقبول پور دے کھاتے۔ بھائی دو تھلے بہہ جا یار، تھلے بہہ جا۔ اوہ نال دے نوں وی بٹھا لا چادر والے نوں، ایہدے لئی پوہ چڑھیا اے۔ چل وی چل، آ گیا فیر تھاپیاں والا آ گیا۔ تھاپیاں وجن گیاں، تھاپیاں وجن گیاں۔ آ جاندا ای منڈا دگلاں والا کر کے وادھا اپنی ٹیم دے کھاتے۔ کبڈی فیر ایس ویلے 348 مقبول پور نواں لہور تے چوہان کنگ کبڈی کلب۔ آؤ جی، اک پاسے استاد رؤف فاروق صاحب دے شیر، دوئے پاسے باہر سعید سیال دے چیتے۔ تگڑی ٹکر ہوؤگی جی۔ اگلا میچ پورا اڑفاس والا دیکھیا جاؤگا۔ کبڈی دے منڈا فیر ٹچ کیہنوں ماردا؟ اوہ لگے منڈا نکل کے 2 نمبر توں باہر۔ 2 نمبر دا جپھا وی بھیڑا، بندہ وی بھیڑا تے دھندا وی بھیڑا ہوندا۔ پر پوائنٹ دھاوی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی مقبول پور دے کھاتے۔ پہلا ہاف، دوسرا کوارٹر فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ آ گیا منڈا فیر، کہندا دھرتی دل دی تک تک کردا، جد توں پاویں ریڈ۔ پما لگ گیا پما، ایتھے کڑماں والی جپھی پینی چاہیدی اے۔ نہیں پمیا تیرا، مینوں سچ لگدا پمے لئی روشنی تھوڑی اے۔ آ گیا جی نبیل ملک، آ گیا عامر ملک دا ویرا۔ او دیکھ شیرا، پے گئی آ پٹھی۔ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ سانوں تاں اگے مہنگائی نے پائی اے۔ چل وی چل، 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 کھچ لے۔ چل ادریس بٹ جی، منڈے دا ہتھ پھڑو اگوں ہو کے۔ پوائنٹ کیہندا جی ایہہ؟ چل، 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 پوائنٹ جپ، تاڑیاں مارو جاپھی دی وی سارے رل کے یار۔ میں ویکھ رہیا تھاپیاں نہیں ہن مار دوواں پاسے۔ پما، پما باہر چل گیا۔ چل وی چل، چل وی چل، منڈا دگلاں والا۔ او لگے منڈا کنی والا ٹٹ کے، پھاٹک بند کیتا۔ ڈھولا دھپے چل رہے آ پورے۔ ساڈھاں والی کبڈی۔ آیا جی سلطان پرویا، علی پرویا، شان پرویا سعودیہ والا، پرویا برادری، علی پرویا، ساڈا نیشنل کبڈی کھڈاری 348 مقبول پور، اوہدی برادری دا کھڈاری پاؤگا کبڈی۔ سلطان پرویا ٹچ ماریا دگلاں والے نوں، سامنے کیتا، کدی سجے تے کدی کھبے۔ چل وی چل، دھکے چل رہے آ۔ او پھڑی آ بینی، آر کھچ لے یارا، لا لا زور تھوڑا جیہا ہور، پر پوائنٹ پروئے دا، پوائنٹ مقبول پور دے کھاتے کر گیا وادھا۔ کنے کنے؟ 13-13 نمبر برابر۔ تاڑیاں یار اک واری مارو سارے رل کے۔ 13-13 نمبر برابر۔ یاسین نمبردار جی، چس لوو۔ آ جے کبڈی، او دیکھ شیرا، آ جاندا اے۔ 14-13 دا مقابلہ، 14 دگلاں۔ کی ہویا جی ہن؟ آ جاؤ جی، آ جاؤ ساہ جی فیر۔ استاد جی، فیر رولا پے گیا جی۔ استاد جی، چلو۔ سدگامی، مکا دے فیصلہ۔ ہو گیا جی، اوہ ویکھو نا، باہر کڈھ دتا یار، تہاڈی من لئی اے، ہن کی چاہیدا تہانوں؟ بہہ جاؤ دودھ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ آ گیا جی منڈا نبیل ملک، ملک نبیل مقبول پوریا، عامر ملک دا ویرا۔ چل وی چل، نبیل ملک دا دھاوا ایس سمیں۔ آؤ دیکھ ڈبل ٹچ اور پوائنٹ ملک دا۔ نمبر فیر برابر آ داؤد، نمبر فیر 14-14 ہو گئے برابر۔ چل وی منڈا آ گیا فیر دگلاں والا، دگلاں والا منڈا پمیا۔ پمیا لے وی نھیرے چ جانا، کردا وی ککھ نہیں۔ آؤ جی، چوہان کنگ کبڈی کلب تے نواں لاہور مہر سعید دا کلب۔ آؤ جی، دوویں کلب کٹ کر کے آؤ، چوہان کنگ کبڈی کلب تے نواں لاہور۔ آؤ جی، کٹ کر کے جلد توں جلد گراؤنڈ دے وچ۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ، آؤ دیکھ، پٹاکے پیندے، کاکے کھہندے، پر پوائنٹ دھاوی دے کھاتے۔ لگدا فیر برابر۔ 15-15، نمبر فیر برابر۔ پوائنٹ ہو گیا جی فیر برابر۔ پوری برابر دی ٹکر۔ اوہ دیکھ شیرا، منڈا لگیا 2 نمبر توں نکل کے کھچاں پٹیاں۔ ایہنوں کہندے آ جی کھچ پٹنی۔ لا لا زور مترا، جت کے نہیں جاندا ایتھوں اج کوئی ہور مترا۔ اور دیکھدے آں پوائنٹ، ایہہ ٹیکنیکل پوائنٹ ہوئے گا۔ اگر ایہہ ریڈر جاپھی نوں باہر کڈھن چ کامیاب ہوندا اے تے بہت سیانا پوائنٹ گنیا جائے گا، پر دوئے پاسے جاپھی بہت چیڑھا اے۔ آؤ دیکھ شیرا، پوائنٹ مقبول پور دے کھاتے۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل تے پوری دنیا تے لائیو چل رہیا جی۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دے کھاتے۔ رانا علی حماد صاحب USA۔ USA consultant Rana علی حماد صاحب میرے جناب، محبتاں دا بہت شکریہ۔ اودھر وی جپھا، اودھر وی جپھا۔ آؤ وے، آؤ وے، داؤد کی کرے گا؟ فیر نمبر برابر کر دتے نیں۔ نمبر فیر برابر۔ روا صاحب، نمبر اک پاسے تسیں کری جاندے، اک پاسے داؤد کری جاندا، کریے کی؟ آ گیا فیر، تھاپیاں والا آ گیا پمیا۔ پمیا تیار ہو جا۔ آ لگا ای منڈا نکل کے 2 نمبر توں اگانہہ ہویا اور دھکے چل رہیا اے۔ چل وی چل، چل وی چل، سجے کدی کھبے، پچھے ہٹیا۔ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ دھاوی دے کھاتے۔ پہلا ہاف مکمل جی۔ راؤ دوست صاحب، نمبر دسو جی۔ 16 پوائنٹ مقبول پور دے، 17 پوائنٹ اے جی دگلاں دے۔ تاڑی مارو جی۔ 16-17۔ سدگامی، اینا مزہ تے ننکانہ کپ دا نہیں سی آیا۔ 16-17 دا میچ کھیڈیا جا رہیا اے۔ راؤ عبدالصمد صاحب، راؤ قاسم اقبال صاحب، میچ وی ویکھ رہے او کہ تسیں موبائل تے چیٹ ای کری جا رہے؟ چس آ رہی اے؟ چلو جی۔ آؤ جی، اگلی ہٹی آ گیا جی، آ گیا۔ لے وی تاڑیاں مارو راؤ فاروق لئی اک واری سارے رل کے۔ آپدے ای پت بھتیجے کیتے نیں تیار۔ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جسے چھنڈ کے، ماہواں پت جوان نیں کیتے سو سو صدقے ونڈ کے۔ کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، دل وچ میدانے منڈ کے۔ آؤ ویکھ صدقے ذرا، آہ ٹیم آ گئی اے جناب، چوہان کنگ کبڈی۔ کبڈی کلب دے سپر سٹار کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تے روز روز آؤندے نہیں اوہ فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے گوڈی دے سٹار جگ تے۔ ڈھول والا پر گھرے ای رکھنا، اوتھے وجا لینا سیگا۔ پانی والی بالٹی پہنچاؤ جی، پانی پہنچاؤ جی۔ رو قاسم صاحب، ڈھول والے ساڈے نال ناراض آ۔ بہت دور بیٹھے ہو یار تسیں، تاں لگدا ویاہ چنگا لگیا اج۔ اوئے آ جاندا اے۔ اوہ آندا پیا لے کے۔ راؤ بدر صاحب ہال آف سپین توں لائیو چس لے رہے نیں۔ راؤ بدر صاحب بالکل لائیو نیں سپین توں، سپورٹس راما لاہور چینل دے راہیں۔ جناب 337 صاحب چک والا کبڈی کپ جیہڑا بالکل لائیو ویکھ رہے نیں۔ چوہان کنگ کبڈی کلب دے کھڈاری آ گئے آ گراؤنڈ دے وچ کہ ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا، ویکھ کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ ایہناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ ماواں دیاں دعاواں لے کے، سیساں لے کے آؤن والے کھڈاری گراؤنڈ دے وچ۔ چوہان کنگ کبڈی کلب، چوہان کنگ کبڈی کلب، سارا کلب نا 10 کو منٹ اک نکرے لگ جاؤ، جیہڑی مرضی نکرے جا کے اکٹھے ہو کے بہہ جاؤ۔ ایدھر پچھے کو آ جاؤ، ایتھے اکٹھے ہو کے نا بہہ جاؤ 10 کو منٹ بعد۔ اٹھنا نہیں ہیگا کسے نے۔ سارے کھڈاری چوہان کنگ کبڈی کلب دے نکرے لا کے بہہ جاؤ۔ آپاں ہن نا میچ شروع کرائیے۔ 16 17۔ بہہ جاؤ، پچھے بزرگ بیٹھے، بزرگاں دی دعاواں نے تہانوں جتانا اے۔ تھلے بہہ جاؤ، تھلے۔ تھلے بہہ کے سیفا، تھلے بہہ کے گرم ہوئی جاؤ۔ پچھے بزرگ بیٹھے آ جی۔ داؤد آپ وی بہہ جا نال دے، ایہنوں وی بٹھا لا، ایہدا آپریشن ہویا۔ ایہنوں وی بٹھا لا نال تھلے۔ آ گیا نواں لاہور، نویں لاہور والے، اوہ پراں لین، لائن تے چل جاؤ، پراں پچھے۔ اوہ پچھے چل جاؤ۔ نہیں، نہیں، آہ ایدھر نہیں۔ او بھائی بھجو نا نویں لاہور والے، اوہ نکرے چل جاؤ یار، میچ شروع ہون لگا اے۔ ہئی ہاف پیا اک۔ اوہ سامنے لائٹ والے پاسے چل جاؤ، بینر والی سائیڈ تے نا، نویں لاہور والے سارے اوتھے جا کے بہہ جاؤ میرے بھرا۔ 2 منٹ بہہ جاؤ بس، ہاف ہو لین دیو بس۔ اور اوہ ویکھو جی، ہاں جی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا۔ راؤ داؤد صاحب، نال ہی نمبر سانجھے کریو اک واری۔ 18-18، نمبر برابر۔ اگر صاحب چک والیو دل خوش ہے تے اک واری تاڑیاں مارو سارے رل کے یار۔ ایہہ رو برادری دا کپ اے، ایتھے چنگیاڑے نکلنے نیں کہ جد لوہا بندا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں پھوکے للکاریاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں پھوکے للکاریاں دا۔ جناب راؤ رمار صاحب اور راؤ ابوبکر بھولا صاحب بالکل سپین توں لائیو چس لے رہے نیں۔ راؤ ابوبکر بھولا صاحب، راؤ رمار صاحب ہال آف سپین لائیو چس لے رہے نیں اج دے کبڈی کپ دی۔ او کبڈی تے آ گیا منڈا فیر، مقبول پوریا شیر۔ او لگا ای دگلا والا، او لگ گیا ای فیر۔ چل وی چل، دھکے چل رہے آ اور پوائنٹ ہو گیا ریڈر دا۔ نمبر فیر برابر، نمبر فیر برابر۔ توں دس کے جپھا کرا لینا ایہنوں۔ چل وی چل، چل وی چل۔ تھاپیاں والا آ گیا ای پمیا۔ پما ویکھدا تاں بڑا غصے نال، پر ککھ کردا نئیں پیا اج۔ چل پمیا چل، آ لگے منڈا۔ ہاں جی، ہاں جی، ساری کبڈی پاؤ۔ آسا تسیں نہ ایدھر ویکھو۔ آ گیا جی نبیل ملک، ملک نبیل، پنڈ 348 مقبول پور، عامر ملک دا ویرا۔ ٹکر کدے نال ہوندی اے چوہاں دے وچوں۔ او لگے کنی والا ٹٹ کے، آ لگے ٹٹ کے، پھد کے، کہ تینوں ملن لئی پھد کے آیا۔ راؤ قاسم اقبال صاحب، کہ تینوں ملن لئی پھد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، ویریاں نے اج تھڑے نیں مارے، تاہیوں میں وی جد کے آیا۔ راؤ عبدالصمد سمی صاحب، او کبڈی دی چس لوو، گلاں دی چس نہ لئیے اج۔ اور پوائنٹ کداں جی ایہہ؟ تد گامی دی سر پوائنٹ جاپھی دا، پوائنٹ دگلا دی ٹیم دے کھاتے کر گیا منڈا وادھا۔ اک ٹیم لئی ہور، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا منڈا دگلیا شیر، تد امجد دا چیتا، پاؤ گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ اگے پمے ورگے چار سٹاپر کھڑے آ، ٹکر کدھر ہوندی اے، کیہڑا وڈھ کہلا لگدا ویڑھ کے، کیہڑا کھچ پٹدا، کیہڑا بگلا چیردا۔ او لگ گئے پما، پما، پما سامنے ہویا، پما ہو گیا سامنے، پھاٹک بند کیتا۔ سماں تھوڑا، پمیا قائم ہو جا، پوائنٹ پمے دا۔ دس از اے پما۔ تاڑیاں مار پمے لئی سارے رل کے یار۔ پما آیا، پما۔ پما مقبول پور والا۔ پمے نے اگے وارننگ دتی سی، تاں جپھا ماریا ہن۔ آ گیا جی منڈا دوئے پاسے فیر۔ آ گیا جی فیر منڈا۔ او ٹکر، ٹکر، اودھر وی جپھا، اودھر وی جپھا۔ راؤ داؤد صاحب، اگر آہ جپھا ہو گیا تے فیر میرا خیال اے پوائنٹ دگلاں دے اتے ہونا۔ اگر جپھا ہو گیا تے کوئی چانس لگ نئیں رہے۔ یار، ایہہ رش کاہدا اتے پے جاندا؟ جپھے سارے رل کے لاندے، اک بندہ نئیں لاندا ہیگا۔ آ بھائی احد، یار، اوہناں نوں کسے ڈاکنا تھوڑا جیہا، اتے چڑھ جاندے جاپھی دے اتے جا کے یار۔ چل وی چل۔ چل وی چل، ٹکر کدھر ہوندی چوہاں دے وچوں۔ او لگے منڈا 2 نمبر والا، چڑھائی کر گیا، باہر کڈھن دیاں کوششاں۔ پوائنٹ کہندا جی، پوائنٹ دھاوی دا، پوائنٹ موٹر سائیکل۔ ہیلو چھوٹے بھائی، موٹر تے سٹ لگ جو ویرے تیرے موٹر سائیکل دا کر کے کسے نوں یار۔ ایہہ تاں تسیں وی تھوڑا جیہا سائیکل، بزرگو، ایہناں نوں کوئی ایں نوں کر لو۔ اپنے جیہڑے بھائی بیٹھے نیں نا، ازہر، اوہ سائیکل وی جیہڑے نیں اوہ وی تھوڑا جیہا ایں نوں کر لو، تھوڑا جیہا پچھے کر لو تاں کہ کسے سٹ نہ لگے یار تہاڈا کر کے۔ پوائنٹ ریڈر دا جی۔ چل وی چل، منڈا دگلاں والا فیر آ گیا جی۔ تھوڑا جیہا بھائی یار مائنڈ نئیں کرنا ہیگا، تھوڑا جیہا بس۔ بہت شکریہ تہاڈی محبت دا۔ چل وی چل، چل، چل یارا چل۔ لگ گیا پما، پما لگ گیا۔ ہن تاں صاحب ویرے جنی رشوت دے لا تاں وی نئیں چھڈنا ایہنے۔ چاہے دندیاں وڈھ پمے نوں ہن۔ ایہہ آ پما۔ اسے پما کہتے ہیں۔ تاڑیاں، آ، آ پما۔ آ جے پما۔ تاڑیاں مارو پمے لئی سارے رل کے یار۔ پمے اپنے ریڈر اج توڑ کے کھڑیے واپس۔ فیر جپھا ہو گیا۔ او جے، او جے، او جے۔ پوائنٹ جاپھی دا۔ ہاں جی، آ تاڑیاں یار، تاڑیاں، دوواں ٹیماں لئی تاڑیاں مارو سر رل کے۔ پمیا ویر دا ای، پمیا ویر دا ای۔ چل وی چل۔ پمیا، آ لگ گیا پما، پما، پما۔ پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی 200 سدھو کلان دے کھاتے۔ نبیل ملک پاؤگا کبڈی فیر۔ نبیل ملک۔ چل وی ملکا چل۔ ٹکر کدھر ہوندی چوہاں دے وچوں۔ کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے۔ اور اوہ دیکھ رہیا ساتھ گامی دی وسل، ساتھ چھوڑو، چھوڑو، کیا کرتے، گامی کی بھی بات سنو۔ گامی کی بھی سن لو، پوائنٹ ریڈر دا جی۔ آ گیا جی دوئے پاسے منڈا فیر دگلاں والا، دگل شریف۔ بھئی وکاس بٹ، جنا استاد ادریس بٹ the زور لگدا، اینا منڈیاں دا لگے تے منڈے کجھ کرن۔ او دیکھ را، او ویکھ را، او ویکھ پے گیا جوڑ، پے گیا جوڑ، سانھاں دے بھیڑ ڈک لیا۔ اسیں ڈک دتی تیری اج راہ سجنا، ڈکدے نیں تیرے اج ساہ سجنا، جنہاں لگدا دلالا ہن وا سجنا۔ آ ویکھ را۔ ہن آپی چگ یار توں ہن۔ رمضان بٹ، تسیں 30 پچھے کسے نیانے نوں سٹ لوا دینی۔ او دیکھ را، پچھے ہٹ جا، پچھے ہٹ جا۔ سلطان پرویا، او ویکھ منڈے نے پٹ چیر رہیا، بغلاں پھڑیاں، چھٹنے دیاں پوریاں کوششاں چل رہیاں، اجے کجھ وی ہو سکدا اے۔ اور پوائنٹ جاپھی دا، ایہہ پوائنٹ دگلاں دے کھاتے، اک ہور پوائنٹ the کر گیا وادھا۔ لے وی ہر بندہ اک واری ایمانداری والی تاڑی مارو دوواں ٹیماں لئی یار۔ ایہہ آ کبڈی جیہڑی کھیڈی جا رہی اے، ایہہ آ کبڈی جیہڑی اج صاحب چک دی دھرتی تے بھجن دی کبڈی کپ راؤ الیاس نوں چیتے کر کے کرایا جا رہیا اے۔ اوہ ویکھو جی، آ جے پما مقبول پور دی دھرتی والا، پمے نے ٹوچر پایا، گٹے کیچ کیتے نیں، نال ہی بالکل لاک لا لیا، چھنڈاں وج رہی اے، کجھ وی ہو سکدا اے۔ کوارٹر فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ چل، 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 تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ آ پما۔ یار آ بھائی پتا نئیں کتھوں تیغ لے آؤندا، فیر سٹ کے کم خراب کر جاندا۔ بہہ جاؤ چھوٹے، بہہ جاؤ یار، پچھے بزرگ بیٹھے آ یار۔ لو قاسم اقبال صاحب، اج لوو چس، اج کبڈی۔ اور ویکھو جی، او ویکھو، اودھر وی جپھی پے گئی جے، اودھر وی جپھا لان دی پوری کوشش۔ رو زہر تیرے ساری تھکاوٹ لتھ جانی اے آ میچ ویکھ کے۔ او ویکھ، او پئی آ جپھی کہ دو پھل ککراں دے، گھٹ گھٹ پا جپھیاں، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ رانا ساقی صاحب نان شاپ والے، رانا شہری دے بھائی جناب ویلکم۔ رانا صاحب لگدا کتے واہوا دن ہو گئے دکان نئیں کھولی۔ رانا ساقی صاحب ویلکم، دھن بھاگ رانا ساقی صاحب جناب، بہت بہت شکریہ۔ ویلکم جناب، ست بسم اللہ جی۔ چل وی چل، چل وی چل، تینوں رب دیاں رکھاں۔ رو عبدالصمد سمی صاحب، آ لوو نظارہ۔ رو عاصم اقبال صاحب، ACD Lahore. آ جاندا جے پوائنٹ دگلاں دے کھاتے۔ بھنگڑے پے گئے، بنا ڈھول توں بھنگڑے پے گئے کہ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تاں کھیڈنی کبڈی، وجے ڈھول تاں ٹکدی نئیں اڈی۔ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تاں کھیڈنی کبڈی۔ لو جی، 25 پوائنٹ مقبول پور اور 28 پوائنٹ دگلاں۔ ون دا میچ، اک واری تاڑی مارو مہمان ٹیم نوں سارے رل کے یار۔ تد امجد جی، تد ادریس بٹ جی، ٹیم باہر لے کے آ، جدوں وی ٹیم باہر لے آؤ۔ یار جنہوں ایس میچ دا مزہ آیا، اک واری تاڑی مارو سارے رل کے یار۔ رواحت مزہ آؤندا پیا، کوئی 10 منٹ ہور ودھا لیندا، ٹائم تے تیرے ہتھ سیگا۔ آ گیا میرا شہزادہ ویر، نیشنل کبڈی کھڈاری، ایس علاقے دا سٹار، کم بیک ہویا کبڈی دے گراؤنڈاں چ۔ علیم ٹوکا بھٹھے والا، سیلا جٹ بھٹھے والا، جناب وسیم کنگ جٹ بھٹھے والا اور جناب اوہناں دا بھائی فیصل ندیم صاحب بھٹھے والے، پنجاب پولیس والے، اوہناں دا بھائی علیم ٹوکا بھٹھے والا، میرا شہزادہ ویرا، میرے گراؤنڈ دی زینت سیلا جٹ، دوواں بھراواں نے کہندے کم بیک کیتا گراؤنڈاں دے وچ۔ سو بہت شکریہ بھراواں دی آمد دا۔ دوسرے پاسے بھائی وقاص بٹ ہوری نیں اور میچ شروع کراؤ جی۔ اج دا پہلا سیمی فائنل میچ کھیڈیا جاؤگا جی۔ پہلا سیمی فائنل میچ نواں لوہر بمقابلہ چوہان کنگ کبڈی کلب 337 صاحب چک۔ بھائی قاسم، ہن اپنا میچ جے، کھٹ لیو نیکیاں جیہڑیاں کھٹیاں جاندیاں۔ اور بہت شکریہ جناب، گراؤنڈ آمد، thank you Chaudhry علی حیدر کالو صاحب 345 والے، پکا یارانہ جناب راؤ کیفل صاحب، جناب راؤ کیفل صاحب، جناب اگے دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ راؤ صاحب، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ راؤ صاحب، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ لو شاہ جی، میچ شروع کرایا جاوے۔ چوہان کنگ کبڈی کلب، دوئے پاسے کلب آیا جی مہر سعید سیال بریار کبڈی کلب نواں لاہور۔ ایس ویلے ویکھ رہیا گراؤنڈ دے وچ میرا شہزادہ ویرا، نیشنل کبڈی کھڈاری، ایس علاقے دا سرمایہ، ایس علاقے دا اک بہت وڈا نام علیم ٹوکا بھٹھے والا، نال نال جناب وسیم جٹ کنگ بھٹھے والا اور صاحب چوہدری سہیل احمد سیلا جٹ بھٹھے والا جناب، بہت بہت شکریہ۔ اور اسرار بھٹھے والا، آرمی، پاکستان آرمی والے جناب، بہت شکریہ۔ مولوی وسیم جٹ دے شیر گراؤنڈ دے وچ اور زہریلا کوچ مولوی وسیم جٹ بھٹھہ نواب جناب، بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ ایہہ چوہان کنگ دے منڈے وی دائرے چ رہن گے۔ چوہان کنگ کبڈی کلب دے وی کھڈاری نا دائرے چ رہن گے۔ چلو شاہ جی، میچ شروع کرایا جاوے یار۔ راؤ قاسم صاحب، رانا ساقی چل گیا اج۔ آؤ جی آؤ، بسم اللہ۔ جنے وی ساڈے مہمان گرامی آ رہے نیں، سارے مہماناں دا بہت شکریہ۔ راؤ الیاس میموریل کبڈی لیگ چک نمبر 337 صاحب چک، ہر 2 مہینے بعد کبڈی دا کپ ہویا کرے گا۔ راؤ برادری دے بینر ہیٹھ، راؤ برادری دے اکٹھ جوڑ دے نال چھتر چھاویں اس علاقے دا کہندے سب توں مشہور لیگ گنی جائے گی۔ اگر ہر 2 مہینے بعد ایہہ کبڈی کپ راؤ برادری نے جیہڑیاں کہندے کہ ہر 2 مہینے دے بعد جیہڑا اتوار آیا کرے گا، اوس اتوار تے ایہہ کبڈی کپ کرایا جایا کرے گا۔ سو بہت شکریہ راؤ برادری دا، سارے 337 صاحب چک دے پنڈ واسیاں دا، علاقے دیاں محبتاں دا بہت شکریہ، علاقے دے کوچاں دا بہت thank you جیہڑے ٹیماں لے کے آئے نیں۔ اک اک کوچ جی، اک اک کوچ، اک اک کوچ، باقی بھرا باہر۔ ایدھر ویکھ لو، راؤ فاروق صاحب کلے ہی نیں۔ مہر سعید جی، بالکل کلے نظر آنے چاہیدے تسیں سانوں۔ راؤ برادری، کوئی پیکج لاؤ منڈیاں دے جپھیاں ریڈاں تے۔ راؤ زہر، کوئی پیکج لاؤ، منڈیاں نوں پتا لگے کبڈی پنڈ چ کھیڈ رہے۔ رانا ساقی تے ویسے مینوں لگدا گھروں لڑ کے آیا کوئی، کبڈی چس نال ویہندا نہیں پیا۔ رانا صاحب، بھرا کھڑ گیا، ہن پیکج لا لئیے کوئی۔ او پہلی کبڈی پان واسطے ایدھر آؤ جی، اک صاحب چک دا بندہ ساڈے کول وی آ، جنہاں ناماں دا پتا بالکل۔ او پوائنٹ راؤ شیر خان، تاڑی مارو اپنے پت لئی یار، پہلا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اور راؤ شاہد صاحب، بہت شکریہ جناب۔ راؤ شاہد اقبال صاحب ساڈے لیجنڈ کبڈی کھڈاری تے سوسائٹی صاحب چک، میرے صحت دی زینت۔ اج اوہناں دے پت کھیڈ رہے نیں۔ اوہ منڈا لگا جی ایس سمیں صاحب چکیہ، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں نویں لہور دی ٹیم دے کھاتے۔ مون راجپوت پاؤگا کبڈی ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ ایہہ آ جی چوہان کنگ کبڈی کلب 337 صاحب چک، سامنے چار آ، چارے تیار آ۔ اوہ لگا منڈا ڈبل ٹچ، مولوی وسیم جٹ دی وسل۔ ایہہ پوائنٹ ہو گیا جی چوہان کنگ کبڈی کلب صاحب چک دے کھاتے۔ اک واری تاڑیاں مارو جی سارے رل کے چوہان کنگ کبڈی کلب لئی۔ اور آہ منڈا آ گیا جی فیر نویں لہور والا۔ اوہ لگ گیا رالا۔ اگر جپھا کرے تے ویرے کولوں میں انعام لے کے دؤں تینوں۔ مینوں پتہ ایہہ شروعات نا رانے ساقی نے کرنی ہیگی انعام والی تاں۔ اوہ دیکھ یار، آ جا رانا، آ جا۔ رانا شہری آ جا۔ آ جا بھرا کول لے لے، نال دے آپی دے لینے۔ آ جا، آ جا۔ راؤ عبدالصمد سمیع صاحب، راؤ قاسم اقبال صاحب، راؤ شاہد صاحب، بہت شکریہ۔ اوہناں لئی جائے گا انعام ایس سمیں۔ اوہ کبڈی فیر راؤ حذیفہ۔ راؤ حذیفہ آ جا، باپو وی بیٹھا سٹیج تے، آ جا۔ راؤ حذیفہ آ جا، گھرے جا کے فشنگ واپس کر دئیں، ہن تاں آ جا۔ حذیفہ بھج گیا سٹیج تے، حذیفہ بھج گیا سٹیج تے۔ راؤ عبدالصمد سمیع صاحب، راؤ شاہد اقبال صاحب، راؤ قاسم اقبال صاحب، جناب، ایہہ اوہناں دا لخت جگر، راؤ شاہد صاحب دا مان آ۔ جائے گا انعام جناب اپنے وڈیاں ولوں۔ ایہہ محبتاں، ایہہ پیسہ پلیئر دی، بھائی فاروق ادھر گل سنیو جا کے۔ ایہہ جیہڑا پیسہ ہوندا اے، ایہہ پلیئر the مل نہیں ہوندا، لیکن ایہہ اک چنگے کم دے وچ چنگا کم کرن دا ثواب دیندا اے۔ راؤ قاسم صاحب، پیسے ہر بھائی کول ہوندے، لیکن اندر اک بھائی ہوندا جیہڑا کڈھ کڈھ دیندا اے۔ اوہ بھائی مہنگائی نے مار دتے۔ چل وی، منڈا آ گیا جی نویں لہوریا۔ چل وی اگے چوہان کنگ کبڈی کلب۔ چوہان کنگ کبڈی کلب دے چار سٹاپر کھڑے آ۔ کیہدی ہک چ دیوا بالدا اے۔ اوہ لگا کنی والا۔ اوہ کیتا گٹا کیچ، نال ہی کیتی چڑھائی، بھریا لک، کل گڈ کے یاراں نے چپ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی۔ جھٹ مترو، راجے کھیلے ہتھ دا وسیرا ہو گیا۔ جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ شیروز جٹ، آئی جٹ، کہ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پوتا، شیر دا ای پت۔ شیروز آ پت سٹیج تے وی آ نا۔ راؤ شیر محمد دھکا مار کے باہر کڈھ دتا۔ آ جا راؤ، آ جا۔ راؤ شیر خان، راؤ شیر خان، آ جا چاچے نال باپو۔ انعام تاں بندا ای آ نا فیر۔ راؤ شیر خان، آ جا، اپنا انعام لے کے آ جا سٹیج توں، آ جا۔ آؤ دیکھ شیرا، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ ساتھ گامی دی وی سن لو، گامی دی وی۔ بھائی فاروق، داؤد، آ تھوڑے جیہے کلوز کر ایہنوں، تھوڑا پچھے کر۔ پچھے کر یار، جاپھی جیہا لگدا وچ تاں وڑ جاندے سارے، پچھے کر تھوڑا جیہا۔ مار سہی جی، تسیں سارے پچھے کرو جی۔ پوائنٹ نویں لاہور دے کھاتے جی۔ پوائنٹ 338 نواں لاہور بریار کبڈی کلب دے کھاتے کر کے وادھا۔ چل وی رانا شہری کھڑا وی اگے، آ لگ گیا رانا۔ ایہہ بڑا ای سیانا۔ ایہہ آ رانا، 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 رانا۔ آئی رانا، تاڑیاں رانے شہری لئی یار، سارے رل کے ذرا۔ رانے شہری دی اکھ شکاری، دیکھ داغ کے آئی، ایہہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائی۔ رانے شہری دی اکھ شکاری۔ پوائنٹ ہو گیا رانے شہری دے کھاتے۔ راؤ بدر صاحب، اوہناں نوں راؤ حذیفہ دیاں اگلیاں پنج ریڈاں 1000 دیاں، راؤ شیر خان دیاں اگلیاں پنج ریڈاں 1000 دیاں۔ لے وی پیکج لگنے شروع ہو گئے کھڈاریاں دے۔ اور آہ کی ہویا جی؟ تدگامی پوائنٹ ریڈر دا۔ لے وی آ گیا جی مون راجپوت، چوہان کنگ کبڈی کلب ولوں بولدا داوا ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ ٹکر کدھر ہوندی اے چوہان دے وچوں، کیہڑا لگدا اے اگے؟ چار، اوہ دیکھ شیرا، اوہ لگے کنی والا، نکلے دیاں کوششاں، ٹکرے دیاں کوششاں، کھچ پٹی پریس ماریا، پوریاں ٹیکنیکاں ازمائیاں جا رہیاں۔ ریڈر ولوں، جاپھی ولوں، مولوی وسیم جٹ دسے گا ایہہ پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے، ایہہ لکھاں دا پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ ایہہ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ پوائنٹ۔ جاپھی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا، اپنا نام لے جا سٹیج توں آن کے۔ سٹیج تے چل، سٹیج تے۔ چل وی چل، راؤ شیر خان، ایسے دھرتی دا جمپل کھڈاری۔ اتے باپو جی نے بہت وڈی کبڈی کھیڈی اے۔ اوہدا پت کہندا بلے دا بلا نہ ہووے، متھے چ پھلی ضرور ہوندی اے۔ تاڑیاں مارو سر رل کے، آ جا وی آ جا۔ قاسم اقبال صاحب، بلے دا بلا نہ ہووے، متھے چ پھلی ہوندی ضرور اے۔ ایدھر راؤ شیر خان آ جا، راؤ شیر خان اپنا نام لے جا آن کے۔ راؤ شیر خان اپنا نام لوے گا سٹیج توں۔ اوہ دیکھ لے دوئے پاسے منڈا فیر نویں لاہوریا۔ اگے چار راؤ فاروق دے کھڑے آ، چار۔ راؤ فاروق وی اپنے ویلے دے کبڈی دا ہیرا سٹاپر منیا گیا۔ آہ منڈا لگیا کنی والا ربی۔ پوائنٹ ہو گیا جی۔ دھاوی دا آ گیا راؤ حذیفہ، راؤ شاہد اقبال دا پت آ گیا جی۔ چل وی چل۔ چل وی ٹکر کس طرح ہوندی اے، کیہڑا لگدا اے؟ ٹچ مار۔ میں اگے گل کیتی سی کہ ایہہ جنا منڈے چ ذہن آ نا کبڈی والا، اگر گھر والیاں نے تھوڑا جیہا ایہنوں لمی کبڈی کھڈائی نا تے دنیا دا سٹار بنو۔ بہت ذہن والا کھڈاری آ ایہہ۔ پوری گھٹ ودھ پورا ذہن والی کبڈی کھیڈدا۔ تاں آؤ دیکھ را، ہاں، آؤ ہوندا ای۔ پوائنٹ ہو گیا جی نویں لاہور دے کھاتے۔ مون راجپوت پاؤ کبڈی نال ای جی۔ سعد فاروق جی، اگلا اعلان وی کراؤ، اگلیاں ٹیماں دا اعلان وی کراؤ جی۔ اوہ لگے کنی والا، اوہ لگے کنی والا، نال ای سٹ گیا جوڑ۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب 50 پلس دے کھاتے۔ اک ہور پوائنٹ کیتا وادھا نواں لاہور، اک ہور پوائنٹ۔ رانا شہری، رانا شہری کرنا پینا، کجھ تاں کرنا پینا، ایہنوں پھڑنا پینا۔ آہ منڈا لگا 2 نمبر دا، فیر جٹ نکل گیا، جٹ لگیا پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں دھاوی دے کھاتے۔ راؤ شیر خان، راؤ شیر خان کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا ایہدے نال کھہنا۔ پہلا مکمل آ جی۔ بھائی کفل دسو نمبر کنے آ ایمانداری والے۔ صاحب جگ دس، نواں لاہور 11۔ تاڑیاں مارو یار، مہمان ٹیم۔ 10-11۔ 11-10، لے دس۔ لو جی، 11-10 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے اج دے کبڈی کپ دا۔ اور اک ہور گل کہ صاحب چک والیاں نے ویکھ لو، کوئی زیادتی، کوئی وادھو پلیئر، کوئی زیادہ اوور ویٹ والا، کوئی باہر دا پلیئر نہیں کھڈایا۔ تاڑی مارو جی، اپنے گھر دے منڈیاں نوں موقع دتا اے۔ ہمیشہ اپنے گھر دے کھڈانے چاہیدے نیں تاکہ جیہڑے آپاں پیسے باہر دینے نیں، باہر دے نوں موقع دینا اے، اوہی اپنیاں نوں دئیے، اک دن ایہہ سٹار بن گئے۔ اوہ لگ گیا جی رانا شہری، رانا شہری۔ نمبر برابر کر دتے نیں، نمبر برابر، 11-11 نمبر برابر۔ تاڑیاں مارو جی۔ 11۔ آ جا رانا شہری آ جا، رانا شہری آ جا، رانا شہری آ جا، اپنا نام لے جا آن کے رانا شہری۔ او صدقے آ پنڈ والیاں دا پیار رانے نال۔ رانے آ جا وی۔ راؤ شاہد اقبال صاحب، عبدالصمد سمی صاحب، رانا ساقی صاحب، اوہناں ولوں جائے گا جی انعام رانے شہری لئی۔ ایہہ محبتاں نیں راؤ برادری دیاں۔ راؤ آ جا وی، راؤ حذیفہ سٹیج تے آ۔ راؤ جنید صاحب، راؤ محسن صاحب، ہال آف UK۔ Rao حذیفہ دی، راؤ شیر خان دی ہر ریڈ 1000 دی ہوئے گی جی۔ راؤ حذیفہ دی، راؤ شیر خان دی ہر ریڈ 1000 دی ہوئے گی۔ راؤ جناب جنید صاحب، راؤ محسن صاحب، ہال آف UK، اوہناں نوں ہر ریڈ 1000-1000 دی۔ چل وی چل۔ اور اوہ دیکھ شیرا۔ تد گامی دی وسل دسے گی پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ اوہ لگا منڈا نکل گئے اور پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے۔ شہری، شہری ہو جا تیار، لگ گیا شہری۔ آ جے شہری، آ جے شہری، آ جے رانا شہری، آ جے صاحب چک والا رانیاں دا منڈا۔ اوہ ڈھاہ کے بہہ گیا۔ اوہ آ جے رانا شہری، تاڑیاں، تاڑیاں۔ رانا آ جا، رانا آ جا، لاگے تھائیں آ جا۔ رانا ساقی 500، 500، آ جا۔ ویسے عید تے پتہ نہیں دتے کہ کدی نہیں دتے، اج تے لے لا۔ اور رانا شیر خان آ گیا، رعب برادری دا مان، آؤن والے سمیں دا سپر سٹار دھاوی ہوئے گا۔ رانا شیر خان، اوہ لگے منڈا کنی والا۔ رانا شیر خان ڈگرے دیاں کوششاں۔ پراں ہٹ، پراں ہٹ، میریاں راہواں نہ مل۔ تاڑیاں، آ جا وی آ جا۔ رانا شیر خان آ جا، رانا شیر خان آ جا۔ اپنے چاچے ولوں رانا جنید صاحب، رانا محسن صاحب یو کے والے، ہر ریڈ رانا شیر خان دی، رانا حذیفہ دی 1000 دی ہوئے گی۔ کبڈی دے منڈا فیر آ گیا۔ اوہ لگا ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دے کھاتے، ایہہ پوائنٹ وی نواں لوہڑ دے کھاتے۔ بالکل برابر جیہے نمبر چل رہے نیں، کجھ وی ہو سکدا اے۔ آ گیا جی کبڈی پان واسطے رانا حذیفہ، نکا ویر آ گیا رانا شیر خان دا۔ دوویں ویرے اج چڑھ چڑھ کبڈیاں پا رہے نیں۔ ایہدی اوہ کھاندا رہیا، ایہہ وڈا اے جی۔ چل وی چل، چل، چل۔ پراں ہٹ، بہت سیانا رانا ایہہ۔ تاڑیاں مارو یار۔ لے وی رانے ساقی نوں رانے شہری دا ہر جپھا 1000 دا۔ رانے ساقی نوں رانے شہری دا۔ پا لو جیب چ ہتھ، پا لو جیب چ ہتھ۔ چلو شاد اقبال صاحب، دسو ایہناں نوں۔ 1000 پچھے پنجابی بندہ مار چھڈدے تے جپھا۔ ایدھر آ، رانا شہری آ جا، رانا شہری آ جا۔ تینوں قسم لگے جے گھر جا کے واپس کریں تاں۔ آ جی، آ گیا رانا شیر خان، آ گیا جی۔ رانا شیر خان آ گیا، رانا شیر خان۔ علیم ٹوکا میرا نیشنل کبڈی کھڈاری، اس دھرتی دا مان، بالکل چس لے رہیا اے۔ اوہ منڈے نے گٹا کیچ کیتا اے رانا شیر خان دا، اور دیکھ شیرا نکل پاؤندا کہ نہیں۔ بالکل کھچ پٹی اے، کھچ پٹی بڑی اوکھی اے چھڈانی کبڈی وچ مار کے ڈھاک مترا۔ اج پتہ لگ رہیا کیہنے کیتی اے تیاری، کیہنے کھادی اے خوراک مترا۔ پوائنٹ جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گئے جی ایس سمیں۔ جاپھیا آ جا، آپاں کہانی ونڈ نہیں کرنی ہیگی، ایدھر آ جا۔ جاپھیا آ جا۔ اوہ دیکھ یارا، فیر 1000 نوں پاؤ ہتھ یارا۔ آ رانا شہری، آ رانا شہری، آ رانا شہری صاحب چکیا۔ اپنا نام لے، ایہہ جاپھی نوں دوو پہلاں جی۔ پوائنٹ تہانوں دسنے، پہلاں تسیں 1000 دوو سانوں۔ ایدھر آ وی، ایدھر آ وی، ایدھر میاں صاحب ولوں وی۔ آ جا وی، رانا شہری ایدھر آ۔ رانا شہری آ جا، آ جا۔ رانا شہری لئی جائے گا انعام ایس سمیں 1000 روپیہ، 1100، 1200۔ ایہہ پیار آ جی، محبت آ جی پنڈ والیاں دی۔ اور اوہ رانا حذیفہ نوں وی اندر جپھا کرا دی منڈا کوئی۔ رانا شہری پیسے لا کے بھج، جپھا لانا پینا اے، کجھ کرنا پینا اے، کجھ کرنا پینا اے۔ ایہہ رانا حذیفہ اے، ایہہ کجھ وی کر سکدا اے۔ ایہہ بہت ذہن رکھدا کبڈی دی۔ چل وی چل۔ او صدقے، ایدھر وی شہری دا بھرا اے جی۔ ایہہ پوائنٹ آ صدقے، پورے 60 روپیے۔ یار، بچے باہر ہووو یار سارے۔ چل وی، چل وی، چل، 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 چل۔ آ لگے جٹ۔ آ مار سعید دا شیر شروز جٹ۔ آئی شروز جٹ۔ آئی جٹ۔ آئی جٹ۔ چل وی جٹا، پوائنٹ ہو گیا جی شروز جٹ دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں برابر چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ اک واری تہانوں ہر بندے نوں قسم لگے، رانا سعد فاروق لئی تاڑی مارو یار، جیہنے پت تیار کیتے آ، بھتیجے تیار کیتے آ، جیہنے بیلا بھنیا، جیہنے بہت تگڑی کبڈی آپ وی کھیڈی اے۔ ایہہ اوہدے شیر کھیڈ رہے نیں۔ اور اوہ دیکھ دوئے پاسے، ایہہ پوائنٹ رانا فاروق دی ٹیم دا۔ مون راجپوت جوڑدا ہویا چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی پان واسطے منڈا فیر کھیڈ میدان دے وچ۔ اگے چار نیں، چارے تیار نیں۔ آ نکا رو لگا سیگا، عمر لگا سیگا۔ او پر پوائنٹ the وی، اوئے۔ آ گیا رانا شیر خان، آ گیا رانا شیر خان۔ چل وی چل، کہندا دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ۔ مولھیاں وانگوں پنڈیاں تے ہے چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانہ۔ مار سہی دے چھیندے وی بہت چیڑے اے۔ 17 پوائنٹ اے جی نواں لہور، 20 پوائنٹ اے صاحب جگ۔ تاڑیاں مارو جی۔ 17-20، 17-20، رانا شہری، رانا شہری، رانا شہری۔ ایہہ 300 دا کم کیتا سارا۔ قائم ہو جا قائم۔ 600، 700، 1000 پورا ہو گیا جی بالکل۔ آ جا وی، آ جا وی، آ جا وی، آ جا۔ رانا شہری آ جا۔ بھج کے چل، بھج کے چل رانا شہری۔ روہ حذیفہ آ گیا جی کبڈی پان واسطے۔ روہ حذیفہ۔ اوہ دیکھ شرا۔ منڈے نے گٹا کیچ کر کے چڑھائی کیتی اے۔ روہ حذیفہ رکھیا تھلے۔ اور دیکھدے آں جی ایہہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا اے۔ استاد غلام محمد گامی بھٹہ نواب دسے گا لکھاں the point کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ اور پوائنٹ ہو گیا جی جاپھی دا جی۔ پوائنٹ ہو گیا جی مار سہی دی ٹیم دا۔ کبڈی پان واسطے منڈا فیر آ گیا، چل وی جٹا۔ جٹا چک دے پھٹا۔ اوہ لگا۔ روہ سیم لگا سیگا۔ پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ روہ شیر خان پائے گا کبڈی، روہ شیر خان۔ چل وی چل۔ روہ شیر خان دا دھاوا ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ ٹکر جندا ہوندی اے چوہاں دے وچ، اوہ لگے کنڈی والا۔ چل، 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 چل۔ چڑھائی کیتی اے۔ اک ویرا اودھر جپھے لئی جا رہیا، اک ایدھر لئی جا رہیا۔ کھچ لے، کھچ لے، کھچ لے۔ پوائنٹ جاپھی دا جی۔ اوئے آہ نویں لہور دے نال آئے آ اینے جنے۔ پر سہی جی آ۔ جاپھیا آ جا۔ ایہہ نہ آکھیں کہ روواں دے نیانیاں نے جپھا ماریا، پیسے نہیں دتے، آ جا۔ آ جا، آ جا۔ رانا آ جا۔ نہیں، ایہنے نہیں لینے ہیگے، توں اوہنوں 1000 دے، ایہناں نوں 500 دیویں گا۔ آ لگے شروت جٹ۔ آئی جٹ۔ آئی جٹ۔ چل وی جٹا۔ جٹ، جٹ، شروت جٹ۔ راؤ فاروق صاحب۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ راؤ فاروق صاحب دی ٹیم دا یا فیر مار سہی دی ٹیم دا؟ تاں وسیم جی دسو پوائنٹ کیہدا؟ پوائنٹ ریڈر دا جی۔ بھئی زہر، تھوڑا جیہا پچھے کر یار ایہناں نوں۔ احد، بھئی احد، تیرے پچھے ویکھ کنا رش یار۔ چل وی، چل وی، چل وی، چل، چل اگے۔ مار سہی سیال، چار کھڑے آ، چارے تیار آ۔ آ لگے منڈا نکل کے کنی والا۔ اوہ دیکھ رہا کنی والے نے کھچ پٹی اے، چھنڈاں وج رہیاں پوریاں، باہر کڈھن دیاں کوششاں چل رہیاں نیں۔ اور دیکھدے آں استاد غلام محمد گامی، ایہہ لکھاں the point کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ ایہہ پوائنٹ ہو گیا جی مار سہی دی ٹیم دا۔ لو جی، ایسے نال ہی رانا شہری، رانا شہری جپھا لاویں تاں گل بندی اے۔ رانا شہری لگ گیا، رانا شہری لگ گیا۔ آئی رانا شہری، فیر پنجواں جپھا 5000، پنجواں جپھا ہوئے گا 5000 روپیہ۔ رب رانے ساقی ولوں جان گے۔ نمبر وی دسو جی بھائی کفل۔ 22-22 نمبر برابر۔ 22-22 نمبر برابر۔ 22-22 نمبر ہو گئے برابر۔ کبڈی، اوہ دیکھ شرا، اوہ دیکھ شرا، بھریا لک روہ حذیفہ دا اور نکلن دیاں کوششاں۔ ٹک ٹک بیت رہیا سماں، کجھ وی ہو سکدا اے۔ چھنڈاں وج رہیاں پوریاں اور پوائنٹ دیکھدے آں جی کیہدے کھاتے جڑدا اے۔ لکھاں the point کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے؟ ٹک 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 بیت رہیا سماں، بالکل دہائیاں دے نیڑے اور پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ ہاں جی، میچ مک گیا جی۔ آؤ جی، نال ہی اگلے سیمی فائنل دی ٹیم آؤ جی۔ روزیر صاحب میرے نال رابطہ کرو، روزیر صاحب۔ روزیر میرا بھرا میرے نال رابطہ کرے گا اک واری فیر۔ روزیر صاحب آؤ، ٹیماں باہر آؤ جی، ٹیماں باہر نوں آؤ۔ تسیں وی آؤ کٹ کر کے جلسہ جلدی۔ بھٹہ نواب، آؤ جی، کلب آئے گا بھٹہ نواب اور دگلاں دے وچالے کھیڈیا جاؤ گا اج دا دوسرا سیمی فائنل میچ۔ جیہڑی جتے گی نویں لاہور نال کھیڈے گی فائنل انشاءاللہ۔ راؤ داؤد صاحب، راؤ داؤد۔ آؤ جی، بھٹہ نواب آئے گا گراؤنڈ دے وچ، گراؤنڈ خالی کراں گے اسیں بالکل۔ ایہہ بھائی کفل صاحب، تہانوں ایہہ پنچایت ختم کرنی پینی بالکل۔ ہاں جی، نہیں، باہر کڈھ دیو نا پھڑ کے بندہ۔ ٹیم آئے گی، آ گیا جی، بھٹہ نواب آ گیا۔ ماہر سعید جی، آپاں وی اک سائیڈ تے لگاں گے۔ جناب چوہدری طلحہ جٹ صاحب، چوہدری وقار جٹ۔ جناب راؤ اظہر صاحب، اوہناں دے جناب ساری سنگت دا بہت شکریہ، وشیش طور تے چوہدری طلحہ جٹ صاحب، چوہدری وقار جٹ صاحب، چوہدری وسیم کنگ، سیلا جٹ، علیم جٹ ٹوکا، رانا طلحہ صاحب، جناب اوہناں دے نال بھائی نعمان صاحب، بھائی اصغر مغل صاحب، بہت شکریہ، ویلکم، خوش آمدید جناب، جی آیاں نوں۔ سارے متراں دا بہت شکریہ۔ بھائی وسیم کنگ دے نال جنی ساڈی سنگت آئی اے، ساری سنگت دا بے حد مشکور۔ شاہ جی، گراؤنڈ خالی کراؤ، میچ شروع کرائیے جی۔ گراؤنڈ خالی کرو تے میچ شروع کرائیے۔ آؤ جی، میچ شروع کراؤ جی۔ صدگامی۔ کنے کرنا جی؟ ماہر سعید جی، میچ شروع کراؤ۔ مولوی وسیم، میچ شروع کرا یار۔ گراؤنڈ چ کوئی بندہ کوچ توں علاوہ نہ ہوئے یار۔ سپورٹس نواں لاہور والیو۔ انشاءاللہ جی، ایسے مہینے دی 8 تاریخ، چک نمبر 377 جیمبے، ضلع ٹوبہ ٹیک سنگھ، انٹرنیشنل کبڈی ٹاکرا ہون جا رہیا اے، جیہدے وچ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، حافظ فریاد کبڈی کلب 371 گوجرہ اور اس نال شکیل جٹ کبڈی کلب 320 اور نال ٹیپو کبڈی کلب 377 جھاواں۔ ایہہ میچ ہون جا رہیا جی 377 جیمبے دی دھرتی دے اُتے۔ 8 تاریخ والے دن پاکستان دے سارے انٹرنیشنل پلیئر انشاءاللہ اوتھے آ رہے نیں اور ایسے مہینے دی 14 تاریخ چک جناب رجانے دی دھرتی دے اُتے بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا۔ ایسے مہینے دی 14 تاریخ پاکستان دے چار وڈے کلب انشاءاللہ آ رہے نیں اور حافظ شہزاد صاحب رجانے والے جناب، اوہناں دے نال جناب حسنین ٹائیگر، ایہہ بھرا کبڈی کپ کرا رہے نیں۔ میرے بھرا حسنین ٹائیگر دا موٹر سائیکل دا مان سمان ہون جا رہیا اے۔ جناب اوہناں دے نال چوہدری اسامہ رؤف، حافظ شہزاد صاحب، حسنین ٹائیگر، رجانہ شہر دی دھرتی تے ایسے مہینے دی 14 تاریخ بہت وڈا کبڈی کپ ہوؤگا اور ایسے مہینے دی 5 تاریخ چک نمبر 307 کھیکھا بنگلہ پیر محل دی دھرتی تے انٹرنیشنل کبڈی ٹاکرا ہون جا رہیا اے۔ پاکستان دے دو وڈے کلب انشاءاللہ آ رہے نیں۔ 307 جناب انشاءاللہ ایسے مہینے دی 9 تاریخ چک نمبر 432 ملتانیاں دا چک گوجرہ، اوتھے وی چار وڈے کلب انشاءاللہ آ رہے نیں۔ حافظ فریاد ملک کبڈی کلب، ملک کبڈی کلب اور اوس نال لالا کبڈی کلب اور قادرآباد کبڈی کلب انشاءاللہ۔ 432 ملتانیاں گوجرا، چار کلباں جی، 9 تاریخ آلی رات۔ سارے متر ضرور اپڑیو۔ ایس نال ہی میچ شروع کراؤ جی۔ میچ کبڈی دا آ گیا جی منڈا ایس سمیں۔ جناب چک بھٹھہ نواب، مولوی وسیم جٹ بھٹھے آلا، اوہدا کھڈاری بولو گا تاں ایس سمیں کھیڈ میدان دے وچ عتیق جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا، آئی جٹ دا دھاوا۔ اوہ ٹچ ماریا اور تیز رفتار دے وچ کیتا پوائنٹ the وادھا عتیق جٹ نے اپنی ٹیم دے کھاتے۔ عتیق جٹ دیاں تناں ریڈاں تے افضال جٹ، علی جٹ ولوں 1000 جی۔ اگر جپھا آ گیا فیر جاپھیاں نوں جائے گا جی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ عتیق جٹ دی اگلیاں تن ریڈاں 1000 دیاں۔ آس گیا سی سمیر، کر گیا پوائنٹ جاپھی دا جی۔ علیم ٹوکا ہن آپ کوچنگ کرے گا جی، اج جتائے گا یا ہرائے گا۔ آ گیا فیر منڈا دگلاں آلا۔ چل وی دگل شیر، اگے جانی۔ اسد گامی دا پت کھڑا اے۔ چار کھڑے اے، چارے تیار اے۔ آ لگا ای کنی آلا، کنی آلا لگا ای ٹٹ کے فیر بھٹھہ نواب۔ سیلے جٹ دا پینڈوں، علیم ٹوکے دا پینڈوں لگا۔ آ گلاس چکو جی۔ ہیلو، کمیٹی آلیو، گلاس چکو یار، کتے سٹ لواؤ گے۔ کبڈی تے آ گیا جی عتیق جٹ۔ 1000 دی پہلی ریڈ پے گئی اے جی عتیق جٹ دی۔ اوہ لگے منڈا کنی آلا ٹٹ کے، چل وی چل۔ نہیں وی جٹ نے 1000 جان نہیں دینا میرے حساب نال۔ پوائنٹ ہو گیا جٹ دے کھاتے۔ سمیر آ گیا جی، استاد آسن، اوہدا شاگرد آ جی ایہہ سمیر۔ پاؤ گا کبڈی ایس سمیں۔ اور ٹکر کتنا ہوندی اے، چار کھڑے آ جی۔ اور لائن کراس ہو گئی، مولوی وسیم جٹ نال منہ چ وسل، نالے بلھاں چ غصہ وی اے جاپھیاں دے اتے، بالکل میں ویکھ رہیا۔ کبڈی تے منڈا آ گیا جی اک واری فیر بھٹھے نواب ولوں۔ چل وی چل، اوسے دھرتی دے کھڈاری، جس دھرتی توں استاد گامی نے کبڈی دی سیوا شروع کیتی، فیر سیلے جٹ ورگے، علیم ٹوکے ورگے، جنید جٹ ورگے سٹار اوس دھرتی توں پیدا ہوئے۔ مولوی وسیم جٹ دا پنڈ، مولوی وسیم جٹ جیہنے ہمیشہ گھروں کبڈی دی سیوا کیتی اے، دلوں کبڈی دی پوجا کیتی اے۔ مولوی وسیم جٹ بھٹھے آلا، اوہدا پنڈ دا کھڈاری۔ دوئے پاسے آ لگا ای استاد گامی دا پت، آ گامی دا پت لگا جے، آ جے گامی دا پت۔ چل وی چل، بالکل اپنے باپو دے کول جپھا لان دی کوشش چل رہی اے۔ ڈولے پھڑے نیں اور راہاں ڈکیاں، سماں بیت رہیا اے، کجھ وی ہو سکدا اے۔ ایہہ ٹوکیا، نظر ماری گھڑی ول۔ ایہہ آہدی وسل ہمیشہ لیٹ ہی وجی اے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب جاپھی دا، جاپھی the point ہے جی، پوائنٹ جانی جٹ دا۔ آ گیا جی عتیق جٹ، 1000 دی دوسری کبڈی آ جی، 1000 دی دوسری کبڈی آ جی عتیق جٹ دی۔ جٹا چل۔ دگلاں والے، تہانوں لگدا 1000 نہیں چاہیدا؟ ایہہ تاں 10,000 نوں ہتھ پاؤن لگدا۔ اوہ وے، چل وی چل۔ اوہ ڈھالے جاندے جاپھی نے۔ اور اگر جپھا ہو گیا تے جاپھی دا 1000 ہوئے گا۔ جاپھی آ جا، کڈھو جی بھائی 1000 روپیہ۔ آپاں تاں کبڈی چاہے اپنے گھر جان، چاہے بیگانے جان، جانا تے کبڈی دے گھر ہی آ نا یار۔ تاڑیاں مارو ایہناں بھراواں لئی وی، تاڑیاں مارو اک واری یار۔ ایہہ کبڈی نال پیار ہوندا یار۔ چل منڈا آ گیا جی اک واری فیر بھٹھے نواب ولوں۔ دُگلاں دا کھیڈا منڈا ڈک پاؤندا۔ آؤ لگا کنی والا ڈکنے دیاں کوششاں، پر پوائنٹ کہندے دھاوی دے کھاتے۔ ایہہ پوائنٹ بھٹھے نواب دی ٹیم دے کھاتے، جیہڑی جتے گی فائنل کھیڈے گی نویں لوڑ دے نال۔ بالکل سیمی فائنل میچ ایہہ 10-5، 15,000 دا ایہہ فیصلہ ہونا اے ایس میچ دے اُتے۔ اور آؤ ویکھ یارا ٹکر کدھر ہوندی اے کہ چار کھڑے۔ آؤ لگے فیر کنی والا ٹٹ کے، بھٹھے نواب دی دھرتی اے۔ سامنے ہو کے حوصلہ کر کے پتریا ساہن سنگھاں توں پھڑ کے، آؤ دیکھ یارا پھڑی آ بینی کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ پر پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ دُگلاں دی ٹیم دے کھاتے۔ منڈا کر گیا وادھا، آ گیا منڈا بھٹھے والا فیر۔ چل وی آ گئے بھٹھے والا منڈا فیر کھیڈ میدان دے وچ۔ گوانڈ پنڈ آ صاحب چک دا اور چار کھڑے آ چوہاں دے وچوں۔ کیہدے نال ٹکر ہوندی اے، کیہڑا ٹھل پاؤندا اے؟ آ لگے کنی والا، پراں ہٹ میری بینی نہ مروڑو، جاندے ای منڈا کر گئے وادھا۔ اک ہور پوائنٹ the بھٹھے نواب دی دھرتی دے کھاتے، اریم ٹوکے دی ٹیم دا اک ہور۔ او بھائی، موٹر سائیکل دی لائٹ بند کرو دوجے پاسے یار۔ اگلی کبڈی تے منڈا فیر آ گیا جی شبیر۔ جانی چل، جانی کر جا، حوصلہ کر گیا جانی۔ آ اسد گامی دا پت، تاڑیاں مارو یار اسد گامی دے پت لئی وی اک واری۔ ایہہ آ جانی جٹ بھٹھے والا، پوائنٹ the کر گیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی تے منڈا فیر بھٹھا نواب ولوں بولدا داوا 343۔ بھٹھا نواب، جس دھرتی تے بہت وڈا کبڈی کپ ہر سال رکھیا جاندا اے، پاکستان دا سپر سٹار پجدے آ۔ کجھ دن پہلاں اوس دھرتی تے کبڈی کپ کھیڈیا گیا۔ اج صاحب چک دی دھرتی تے بالکل وزن دی کبڈی، چھوٹی پنیری لئی کم کیتا جا رہیا اے۔ چھوٹے کھڈاریاں دے لئی ایہہ کبڈی دی سیوا کیتی جا رہی اے۔ روہ برادری ولوں ایہہ وڈا پن جیہڑا اے، ایہہ کبڈی دے وچ لکھیا جائے گا۔ آہ منڈا لگا جی فیر جانی جٹ، پنڈ بھٹھا نواب، منڈا جٹاں دا فیر کے ہو گیا سامنے کہ جیٹھ ہاڑ the but کی ہوندا اے، توں کی جانے جٹ کی ہوندا۔ پر پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے۔ روہ ظاہر صاحب، بالکل تسیں لیٹ کر رہے او ہر پاسے۔ میچ مک چلا۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، پوائنٹ بھٹھے نواب دا۔ ایس نال ای فائنل میچ دی ٹیم ریڈی ہو جے۔ 338 جیویں نواں لوڑ فائنل میچ لئی بالکل ریڈی ہو جاؤ۔ ایس توں فوراً بعد کھیڈیا جائے گا فائنل میچ۔ آؤ دیکھو دوئے پاسے کبڈی فیر کھیڈ میدان دے وچ۔ آؤ لگا جے فیر جانی جٹ، اسد گامی جٹ دا شیر پت۔ ڈکنے دیاں کوششاں پوریاں، سماں بیت رہیا اے، بالکل ہندے دور کیتے جا رہے نیں۔ اور دیکھدے آں پوائنٹ ایہہ بولے وسیم جٹ کیہدے کھاتے جوڑدا اے۔ روہ ارسلان صاحب کراچی والے، جناب گراؤنڈ آمد تے بہت شکریہ، ویلکم، خوش آمدید جی۔ لے وی عتیق جٹ، جنیاں ریڈاں کلیئر اونے انعام۔ ایہی ہے جی عتیق جٹ؟ ایہہ نہیں جی۔ ہاں جی، ایہہ پوائنٹ کیہدا جی؟ مولوی وسیم جی، پوائنٹ کیہدا؟ جاپ ریڈر دا جی۔ او جے، او جے، او جے۔ ایہی ہے جی عتیق؟ ایہہ وی نہیں۔ عتیق بہت کبڈی پا تے ایہنوں پیسے لے کے دئیے۔ جت ہار دا پتہ نہیں، جیہڑی جت گئی اوہدا فائنل بہت تگڑا ہونا نویں لاہور دے نال۔ مہر سعید صاحب، چھندے تیار کر لو، بالکل بہت تگڑا فائنل کھیڈیا جائے گا۔ جیہڑی جتی، نمبر دسو جی بھائی کفل۔ 10 پوائنٹ دگلاں دے، بھٹھے دے 14 پوائنٹ۔ ایہہ وی تاڑی مارو، بھٹھے دے 4 پوائنٹ ودھ جے۔ لگدا وسیم کنگ نوں کوئی خوشی نہیں ہے 14 پوائنٹاں دی۔ آؤ جی، فائنل میچ دی ٹیم بالکل تیار ہو جے۔ نواں لاہور بریار کبڈی کلب تیار ہو جے جی فائنل میچ لئی۔ اج the final match کھیڈیا جاؤگا ایہناں دوواں ٹیماں دے وچالے۔ ایس سمیں گراؤنڈ دے وچ سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا، بھٹھہ نواب بمقابلہ دگلاں۔ 14-10 دا چل رہیا مقابلہ۔ جت ہار رب دے کول۔ آ گیا منڈا کبڈی پان واسطے گراؤنڈ دے وچ دگلاں ولوں۔ اوہ ویکھو جی، اوہ لگا جے منڈا فیر جانی جٹ، ستگامی جٹ دا پت۔ اوہ لگا جے شیر دا شیر، اوہ لگا جے ساہن دا پت ساہن، اوہ لگا جے جانی جٹ بھٹھے والا، مولوی وسیم جٹ دا شیر۔ اوہ دیکھ بالے کڈھ رہیا۔ تاڑیاں مارو سر رل کے جانی دے جپھے جیہنوں چنگے لگے یار۔ آئی جانی بھٹھے والا، علیم ٹوکا بھٹھے والا، سیلا جٹ بھٹھے والا، اوہدا کھڈاری کر گئے وادھا۔ اک ہور پوائنٹ اپنی ٹیم دے کھاتے کہ انک جوڑے۔ سانوں تے حسابی جیہا لگدا اے، سانوں تے گبھرو پنجابی جیہا لگدا اے۔ صاحب چک سجیا اے، کبڈی دا کمال اے، تاہیوں صاحب چک اج گلابی گلابی جیہا لگدا اے۔ گلابی گلابی ماحول، روہ برادری دی چھتر چھاویں، وڈا کبڈی کپ دا سپر سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ اک ہور پوائنٹ بھٹھے نواب دی ٹیم دے کھاتے۔ اور آؤ جی، فائنل میچ دی ٹیم ریڈی ہو جاؤ۔ کبڈی پان واسطے منڈا فیر 280 دگا شریف پنڈ، تد غلام مصطفیٰ کاکا آبا ڈھلوں، علیم ٹوکے دا یار، اوہ دھرتی دے کھڈاری اے۔ اوہ دیکھ جیہڑا دھولے چپے چلدے ہوئے منڈے نے جوڑ سٹیا اے، کینچی سٹی آ۔ علیم ٹوکے دا وی زور نال نال لگ رہیا اے، پر پوائنٹ ریڈر دے کھاتے۔ ایہہ پوائنٹ ہو گیا دگلاں دی ٹیم دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پان واسطے منڈا فیر بھٹھے نواب دی دھرتی ولوں فیر بولدا ہویا دھاوا ایس سمیں بھٹھہ نواب۔ چل وی چل، تینوں رب دیاں رکھاں۔ قبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی آ بلے بلے گوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے، دہائی مچی ہے۔ ایس جپھے دے وی آپاں تاڑیاں ماراں گے، سارے تاڑیاں مارو یار۔ ایہہ تے اینا ٹائم نہیں ہویا ویر، تہانوں نیند آ گئی ساریاں نوں۔ تاڑیاں مارو سارے رل کے یار اک واری۔ کبڈی ویرے ہن صاحب چک نہیں کھیڈ رہیا تاں ساڈا تاں کوئی قصور نہیں نا ہیگا۔ تاڑیاں تسیں مار رہیاں، تاڑیاں مارو سارے رل کے یار۔ دوویں ٹیماں مہمان اپنیاں ٹیماں نیں۔ رؤف فاروق صاحب، بالکل میں خوش آں تہاڈے فیصلیاں توں۔ ایہناں نے کل وی آکھیا کہ جت چاہے ہار، چاہے پہلا میچ جائیے، لیکن اپنے کھڈاریاں دی اسیں کھیڈ ویکھنی اے کہ اپنیاں دے سر تے امان ہمیشہ کریے، رب دی پکڑ توں مترا ڈریے، ماڑا ویکھ کدے نہ چڑھائی کریے، اپنے ہی باہواں تے مان سدا کریے۔ ایہہ اپنیاں باہواں تے مان ہونا چاہیدا اے۔ اگلی کبڈی فیر بھٹھے نواب والا منڈا بولدا ہویا، دھرتی دے اتے کالجے شیخ اے۔ چل وی چل کہ کوڈی کوڈی کردا وے آ گیا میدان وچ، ڈگنے دی جرأت ہے اج کیہڑے ساہن وچ۔ ہتھ لا کے وانگ بجلی دے جاؤں گا، ہدیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ منڈا بکرے بلا رہیا اے دگلاں والی دھرتی۔ دوئے پاسے بھٹھہ نواب، کجھ وی ہو سکدا اے، ایہہ پاسا کد وی پلٹ سکدے آ۔ ایہہ فائنل میچ دی جدوجہد لئی منڈے کجھ وی کر سکدے نیں۔ چل وی جانی۔ او جانی، او صدقے، آئی جانی، آئی جانی، آئی جانی۔ تاڑیاں ماراں گے آپاں جانی دے جپھے دے لئی اک واری فیر۔ آئی جانی جٹ بھٹھے والا۔ ایہہ ارشاد گامی دا پت کر گئی فائدہ اپنی ٹیم دے کھاتے۔ اور میں روہ برادری دا بہت شکریہ، روہ الیاس میموریل کبڈی لیگ چک نمبر 337 صاحب چک دی دھرتی دے اتے جیہڑی بالکل کرائی جا رہی اے۔ ایس دے نال ہی اج دا دوسرا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ کبڈی پان واسطے منڈا فیر ایس سمیں عتیق آ جی گیا۔ اگر پوائنٹ کلیئر کرے تاں پیسے تیرے لگدیاں لگدا، سوچ کے پیسے لائے نیں تیرے تے۔ اظہر بھائی آؤ ایدھر، بھائی فاروق دی، اظہر ایدھر آؤ۔ استاد فاروق نال رابطہ کرو۔ او اظہر ایدھر آ، استاد فاروق بلا رہیا تہانوں۔ اظہر، میچ کرانے سوکھے نہیں ہیگے، 4 دن تھکاوٹ تیری نہیں جانی ہیگی، کھلیاں پے جانیاں تینوں۔ ایہہ کبڈی دا جیہڑا شوق اے نا، نشہ جیہڑا، ایہہ بندے نوں ادھا تاں شدئی کر چھڈدا اے۔ اور اوہ ویکھو جی، اوہ ویکھو جی، اے چل وی چل، چل وی چل، چل وی چل، چل وی چل، کھچ لے ہندے نیڑے، بالکل پوائنٹ ریڈر دے کھاتے، ایہہ پوائنٹ دگلاں دی ٹیم دے کھاتے۔ کبڈی پان واسطے منڈا بھٹھے والا فیر بولدا اے دھاوا۔ ڈھول والے آ جاؤ یار ایدھر، ساڈی گل وی سن لو۔ ایدھر آؤ، مہمان آ رہے، ایدھر آؤ۔ اگر نہیں دل کردا تاں مہمان تہاڈے نوں لے آؤنے آں۔ وجاندے آؤ، ایہہ دکھدے آ۔ وجاندے آؤنا میرے ول نوں۔ ڈھول وجے تاں پتہ لگے ڈھول وج رہیا۔ مگروں نہیں لاہنا ہیگا، تاڑیاں مار۔ چل وی چل جانی، چل جانی، چل جانی، چل۔ آؤ اوئے۔ او ویکھ جانی نے فیر کھچ پٹی اے نال ہی۔ ٹرائی اے ڈکرے دی۔ بالکل نیڑے اے، پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ دگلاں دی ٹیم دے کھاتے۔ آہ چھوٹے نوں آکھو ڈانس کردا جیہڑا تہاڈے نال ہیگا چھوٹا، اوہناں نوں آواز نہیں جاندی ہونی، ہن ڈھول وج رہے آ۔ جاؤ جا کے دسو ایتھے تک آواز، اوہناں دے ڈھول وج رہے آ۔ ایدھر آؤ، ایدھر ڈھول ایدھر لے کے آؤ، مہمان ایدھر آنے آ۔ آہ ویکھو جی، آہ پونی والا منڈے وی بڑے جپھے مار رہے آ جی۔ ہاں، پوائنٹ ریڈر دا۔ رنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پاندے کوڈیاں تے ڈھول وجدا۔ رنگلا پنجاب یار ہور سجدا۔ مولوی وسیم جی، بالکل میرے حساب نال آخری پل چل رہے نیں اج دے دوسرے سیمی فائنل دے۔ آہ لگا جے جانی فیر ویر کے سامنے ہویا منڈا جٹاں دا۔ چل وی جٹا، چک دے پھٹا، قائم ہو جا۔ پر پوائنٹ ریڈر دا۔ آہ ویکھ تھاپیاں وجدیاں۔ آہ دیکھ نظارے کبڈی دے، پوائنٹ ریڈر دے کھاتے۔ چل وی چل۔ آہ لگی آؤٹ۔ مولوی وسیم دی وسل، پوائنٹ ریڈر دا۔ لے وی نویں لہور والے بالکل تیار ہو جاؤ تسیں۔ ایس میچ توں فوراً بعد فائنل میچ کھیڈیا جاؤگا۔ چل وی چل۔ ٹکر، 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 ٹکر۔ مولوی وسیم جٹ دے 4، لیم ٹوکے دے 4۔ آہ لگی، او لگی کنڈی والا ٹٹ کے۔ او ڈھالیا ای جاویں کسائی کٹا ڈھاندے نیں۔ تاڑی مارو اس جاپھی دی سارے رل کے ذرا۔ پورے چب کڈھ رہیا اے، پورا غصہ کڈھ رہیا پورے میچ دا۔ اک واری تاڑیاں ماراں گے اسیں ایس نمبر دے اتے۔ آؤ جی، نویں لہور دی ٹیم بالکل ریڈی ہو کے آ جاؤ یار۔ اگلیاں نے وی ڈھاہ لیا فیر، اگلے وی ہن غصہ ای کڈھن گے سارا۔ تاڑیاں مارو یار دوواں پاسے جاپھیاں لئی۔ آؤ جی، نال ای نواں لہور فائنل میچ لئی اپڑ گیا۔ مہر سعید دی ٹیم، ملک مہران بجلی دی ٹیم، انو رانی دی ٹیم آئے گی فائنل دے وچ۔ اج انو رانی نہیں مینوں نظر آیا۔ فائنل میچ لئی انو رانی وی آئے گا لگدا اج۔ بھائی داؤد، تھوڑے جیہے ہک کے پراں نوں کر دگلاں والے۔ آؤ جی، چل وی چل۔ یار، ایس منڈے نے بہت تگڑی کبڈی پائی اج، تاڑی مارو ایس کھڈاری لئی وی، ایہہ بھٹے نواب دا۔ اور ایسے نال ہی فائنل میچ دی ٹیم نواں لہور آئے گی، جیہڑی جتے گی اوہدے نال کھیڈے گی فائنل میچ۔ چل وی چل، چل وی چل۔ آہ بالٹی چکو، گلاس چکو یار، چھوٹے چک، چک کے باہر لے آؤ۔ آ جے، آ جے جانی، آ جے جانی، ایہنوں جانی کہندے نیں۔ آ دلاں دا جانی۔ دھکا مار کے باہر بائی پاس نوں کیتا۔ تاڑی مارو سارے رل کے جانی لئی۔ ایسے نال ہی اج دا دوآ سیمی فائنل بالکل آخری پل۔ راؤ آہ صاحب، ایہہ تسیں دسو گے، ایہہ بالکل آخری سماں چل رہیا اے۔ ایس سمیں کجھ وی ہو سکدا اے، کہ کوئی وی جت سکدی اے۔ ایہہ پوائنٹ بالکل لگدا اے روکی فل صاحب نے لاگے لاگے لکھے ہونے نیں۔ ایہہ آپ سواد لیندے نمبر لاگے لاگے کر کے۔ آؤ ویکھ جیہڑا دوئے پاسے ایس ویلے لگدا اے کہ ہجے تک جپھا ہو ہی گیا۔ ایہہ روکی فل صاحب، نمبراں دی جانکاری وی کتے دے دیو سانوں تسیں۔ ایہہ 20 پوائنٹ اے جی دگلاں دے، 24 پوائنٹ اے جی بھٹے نواب دے۔ 20-24 دا مقابلہ جیہڑا کھیڈیا جا رہیا اے۔ راؤ فاروق صاحب، تسیں میرے نال رابطہ کرو۔ راؤ داؤد کدھر گیا جی؟ راؤ داؤد کدھر گیا جی؟ ادھر آئے گا۔ آؤ جی، بسم اللہ۔ ساجد الیاس سپین۔ آؤ جی، بسم اللہ، تشریف لے کے آ رہے جناب میرے اج دے مہمان گرامی، جناب مہمان خصوصی، جناب راؤ الیاس دے لخت جگر، راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، جناب دے ہمراہ راؤ عابد الیاس صاحب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب میرے اج دے فائنل میچ دے مہمان خصوصی تشریف لے کے آ رہے نیں راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب۔ لو وی بھٹہ نواب ون the match ہے نا جی، بھٹہ نواب ون the match, final match جی نواں لہور تے بھٹہ نواب کٹ کر کے آ جاؤ جی۔ فائنل میچ جی نواں لہور تے بھٹہ نواب کٹ کر کے آ جاؤ۔ پٹاکے پین لگے نیں، فائنل میچ دی شروعات ہون لگی اے تے فیصلہ کپ دا جے ہون لگا۔ کیہڑی بندی اے جیتو ٹیم اج، اج ہنے پتہ لگ جانا اے۔ راؤ الیاس میموریل کبڈی لیگ دی چیمپیئن ٹیم دا لقب کیہڑی ٹیم حاصل کردی اے۔ اج the final match دی شروعات، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ ایدھر ساڈے راؤ برادری دے مان، ساڈے اج دے پرہیاں دے پردھان راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، جناب دے ہمراہ تشریف لے کے آ رہے نیں راؤ عابد الیاس صاحب، راؤ الیاس مرحوم دے لخت جگر۔ آؤ جی، بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں، اہلا و سہلا، مرحبا۔ علیم ٹوکیا، کتھے گیا ٹیم لے کے؟ جلدی آ جا گراؤنڈ دے وچ واپس۔ ٹوکیا، جلدی آئیں ٹیم لے کے۔ علیم پت، ہن لیٹ نہ کریے یار، سماں۔ نویں لہور والیو، کتھے رہ گئے او؟ اور استاد امجد صاحب، دوستو، اسیں دگلاں والیو، تہاڈی ٹیم نے کل تے اج بہت اچھی پرفارمنس دتی اے۔ جت ہار رب دے وس آ، لیکن تہاڈی ٹیم نے دسیا کبڈی کھیڈ کے، دگلاں دی ٹیم نے۔ استاد امجد صاحب، بہت شکریہ تہاڈی ٹیم لے کے آؤن دا، تہاڈی محبتاں دا۔ ایدھر ساڈے راؤ برادری دے مان راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب تشریف لے کے آ رہے جناب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور چوہان کنگ کبڈی کلب دے اونر وی نیں جی ایہہ راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ ساجد الیاس صاحب ہال آف سپین تشریف لے کے آ رہے جناب میرے فائنل میچ دے مہمان گرامی۔ بالکل ڈھول باجیاں دی ٹھاپ دے نال تشریف آوری ہو رہی اے۔ راؤ اظہر ہوراں ولوں پورا سواگت کیتا جا رہیا اے۔ راؤ ساجد الیاس صاحب ہال آف سپین، راؤ عابد الیاس صاحب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب بہت شکریہ۔ راؤ داؤد ہوراں ولوں کیتا جا رہیا سواگت۔ راؤ آصف اشفاق صاحب، جناب ساڈے کل دے وی مہمان گرامی۔ آؤ جی، بسم اللہ، راؤ آصف اشفاق صاحب، بہت شکریہ۔ ہن اتے اپنی ہمت نال چڑھنا جے۔ آؤ جی، بسم اللہ، راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، راؤ الیاس مرحوم دے لخت جگر، راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، راؤ عابد الیاس صاحب، راؤ آصف اشفاق صاحب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ رو ساجد الیاس صاحب جناب نال دے تشریف آوری ہوئی اے۔ رو آصف اشفاق صاحب، رو عابد الیاس صاحب جناب، بہت بہت جی سواگت اے۔ دھن بھاگ، جی آیاں نوں۔ کھڑے متھے کھلیاں بانہاں، جنہاں دے باپو جی دی یاد دے وچ رو الیاس خان میموریل کبڈی کپ دھرتی 337 صاحب چک دی اور فائنل میچ دے مہمانِ گرامی جناب، بہت بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ اوئے، کی بولے؟ ابا ساجد دے ماموں دا نام کی اے؟ رانا بادی۔ اک منٹ، روز آ۔ ہن تاں ایہناں دی تاراں کڈھو ہن، آہ ڈھول والیاں دی، وچ مین سوئچ چکدے ایہناں دا۔ انج دا بھائی جانے آپاں تیرا مان سمان کردے نا، ہور 2 کو سالاں تک نا، آپاں، ساڈا مین ریفری اے رو احد، تے ایہدا کجھ سوچاں گے ضرور آپاں بعد چ۔ آؤ جی، بسم اللہ جناب، دھن بھاگ۔ لے وی ہر بندہ نا اک واری تاڑیاں مارے رو الیاس تے ببر شیر پتاں لئی۔ جناب رو ساجد الیاس صاحب، رو عابد الیاس صاحب، جناب رو آصف اشفاق صاحب، جناب بہت شکریہ۔ اوہناں دے نال نال جناب رانا ساقی صاحب، بہت شکریہ۔ جناب دے نال جنی وی سنگت آئی اے، ساری سنگت دا بہت شکریہ۔ رو آصف اشفاق صاحب، رو ساجد الیاس صاحب، رو محمد الیاس خان میموریل کبڈی کپ دے فائنل مہمانِ خصوصی، چوہان کنگ کبڈی کلب دے اونر وی نیں جی ایہہ، بہت شکریہ۔ اور استاد فاروق نے جد وی آواز ماری اے، ہر دھپ چھاں چ اکٹھے ہوئے نیں، ہر دھپ چھاں چ لبیک آکھیا اے۔ جناب استاد فاروق نوں چوہان کنگ کبڈی کلب لئی ہر جگہ اکٹھے ہوئے نیں۔ اوہناں دے نال جناب راؤ عبدالخالق صاحب آف صادق آباد، بسم اللہ جناب، دھن بھاگ راؤ عبدالخالق صاحب جناب صادق آباد توں جناب، بہت بہت شکریہ۔ ایدھر ظاہر ایہہ آ ساری وادھا کاہدا اے؟ اگر کرونا نہ ہوندا، اینا وادھا نہیں سی ہونا۔ ایتھوں وی سٹیج وی خالی کرو جی، سٹیج وی خالی کرو۔ علیم ٹوکا گل کہہ رہیا سی، رو زہر کہ چس تھوڑی آئی اے۔ رو زہر، رو زہر، ایدھر آ۔ علیم ٹوکا کہہ رہیا سی کہ علی باجوہ کل گھٹ بولیا۔ میرا نا پرسوں عبدالحکیم میچ سیگا تاں بہت زیادہ نا اوتھے زور لگیا تے راستے چ گلا جیہا خراب سیگا، لیکن سپورٹس سینما لاہور والے تے جاندے ای آ نا۔ علیم ٹوکے، ایدھر آ بئی۔ آؤ جی، ٹیماں وی آؤ گراؤنڈ دے وچ۔ نواں لاہور آ گیا جی۔ بھٹھے نواب نوں اسیں 10 منٹ دینے آں، ساہ لے سکدے آ۔ رانا ادریس صاحب ہال آف گوجرانوالہ، اگر ایتھے آواز سنائی دے رہی اے تے آ کے رو احد نال رابطہ کرے جی۔ رانا ادریس ہال آف گوجرانوالہ۔ آؤ جی، بسم اللہ جناب، میرے سٹیج زینت سپورٹس سینما لاہور دے بالکل دنیا چ لائیو دکھایا جا رہیا اے۔ رو ساجد الیاس صاحب دی بالکل کال نہیں ٹٹ رہی۔ رو ساجد الیاس صاحب ہال آف سپین، رو آصف اشفاق صاحب، رو عابد الیاس صاحب، رانا ساقی صاحب، رو عبدالخالق صاحب، بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں جناب، کھڑے متھے کھلیاں بانہاں۔ آؤ جی، فائنل میچ کھیڈیے۔ اور سپورٹس سینما لاہور والیو، آپاں نا اک ماں والی چھوٹی جیہی گل کرن جا رہے آں۔ جیہڑا بندہ اپنی ماں نال پیار کردا، خاموشی نال سنے گا۔ ایہہ یوٹیوب تے بہت زیادہ وائرل ہوئی میری نظم، آپاں اک واری فیر سناواں گے۔ رو ساجد الیاس صاحب غور کرنا اک واری، اوہ آصف اشفاق صاحب، ماں والی چند لائناں میں ضرور بول کے جاواں گا کہ آپاں دنیا تے جو کجھ وی آں، ماں دا کر کے آں۔ جنہے ماں دیاں دعاواں لئیاں نیں، جھنڈے اوہدے جھولے نیں، اور جنہاں نے ماواں دے دل دکھائے نیں، اوہ کدی کامیاب نہیں ہوئے۔ ایہہ ساڈی زندگی دا تجربہ اے۔ شکیل جٹ شہید ٹوبے والا دنیا جاندی اے۔ اوہنوں 4 سال ہو چلے ساتھوں وکھ ہویا، لیکن اج وی دنیا پیار کردی اے، اوہدی قبر تے جا کے سیلفیاں لیندی اے، اوہدے دروازیاں نال تصویراں کھچاندی اے۔ کیوں؟ کیونکہ اوہنے اپنی ماں دی سیوا کیتی اے۔ اوہدے گھر میرا آؤن جان، میرا بھراواں والا تعلق رہیا اے۔ اور اوہدی ماں کہندی اے کہ 30 سال دی عمر تک شکیل جٹ نے اج تک میرا کوئی کہنا نہیں موڑیا، کدی میرا دل نہیں دکھایا۔ اور اج وی جے مر گیاں توں بعد وی دنیا اوہنوں سلام کردی اے تے ماں نال ایہہ وفاداری ادب اے۔ کہندا، روندیاں ویکھ شریک وی بوہے ڈھوہ لیندے نیں، ماواں باجھوں کاں وی ٹکڑے کھوہ لیندے نیں۔ تے ماواں والیاں تھاواں نہ کوئی لے لیندا، اتوں اتوں ہر کوئی پترا کہہ لیندا۔ ندی نیناں چوں ہنجواں دی فیر وگدی اے، ماواں باجھوں دنیا سنی لگدی اے۔ اک ماں دا دل ہی پت دی اوکھڑ جھر سکدا اے، ماں وانگ کون معاف کر سکدا اے؟ تاہیوں سب نے رب آکھیا اے ماواں نوں، لبھ نہ سکے کوئی بازاروں چھاواں نوں۔ تے گھر وچ بیٹھے رب نوں کدے رسائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ۔ تے رب سوہنے نے رکھ دتے نیں، اک شے دے دو ناں، کہ رب سوہنے نے رکھ دتے نیں، اک شے دے دو ناں۔ عرشاں اتے جنت تے جگ اتے ماں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ جیہڑا بندہ اپنی ماں نال پیار کردا اے، اک واری تاڑیاں مار کے دسو کنا پیار کردے اپنی اپنی ماں نال؟ ایہہ ماں نال پیار اے۔ ایہہ ٹیماں وی آؤ یار۔ یقین کریا جے۔ آؤ جی آؤ۔ صبح میرا لالا چک گجرات میچ اے، لیکن میں زور سارا ہی اج صاحب چک لا کے چلاں۔ ایہہ عزیر ہوراں دی محبت آ، علیم ٹوکے دی، ایہہ ساری ایہہ جیہڑا نا زیادتی آ، علیم ٹوکا آپ ٹیم نہیں لے کے آ رہیا۔ آؤ جی آؤ، جلدی آؤ جی۔ صاحب چک اوہ دھرتی آ۔ آپاں ہن کاکے جٹ لئی وی ضرور دعا کراواں گے۔ عزیر، کاکے جٹ لئی وی دعا کرائیے یار۔ ساڈے اس دھرتی دا سرمایہ، ایہہ سٹار پیدا بہت گھٹ گھراں چ ہوندے نیں۔ ایہہ ورلیاں ورلیاں ماواں گھر سٹار ہوندے نیں۔ کہندا نا، ورلی جنم شہید نوں دوے، ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں دے گھر ہوندا کبڈی دا کھڈاری۔ ایہہ ہزاراں چ اک گھر چ سٹار پیدا ہوندے آ اور سٹار اوہی بندا اے۔ سپورٹس رما لاہور والیا، کلپ کڈھن والا ای۔ سٹار اوہی بندا اے جنہاں سرگی اٹھ کے پہلاں عبادت کرن، فیر محنت کرن، فیر استاداں دے، وڈیاں دے ادب کرن، وفاداریاں کرن۔ کلا دل چ شوق رکھ کے کبڈی دا بندہ سٹار نہیں بن جاندا۔ جد تک رب نہیں راضی ہونا، ماپے راضی نہیں ہونے، استاد راضی نہیں نا ہونا، اودوں تک تسیں سٹار نہیں بن سکدے۔ جنے مرضی پاپڑ ویل لو، جو مرضی کھا لو، جو مرضی کر لو، جدوں رب دی مہر ہونی آ نا، بندہ فیر ہی سٹار بندا۔ اور آہندے نا، نشتو بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولن نال جھوٹ سچ بندا نہیں۔ بندے نالوں بندے دا کم اچا بولدا، بندے نالوں بندے دا کم اچا بولدا آ۔ نویں پنیری لئی نا اک پیغام آ ساڈا، تد فاروق جی، اک چھوٹا جیہا پیغام نویں پنیری لئی آ نا۔ اج کل منڈے بھلا کی کردے آ؟ اج ایس کلب چ، کل اوس استاد نوں پگ، کل پرسوں کسے ہور مٹھیائی لے جاندے نیں۔ تاں فیر آہندے نیں، یار سانوں سپورٹ نہیں ہیگی، سانوں مجبوریاں لے گئیاں۔ روز سمی صاحب، بہت شکریہ۔ تاں فیر کہندے اسیں سٹار کجھ بن نہیں سکے۔ جنہاں نے اک کلے چ بن جانا نا، اک کلے چ مجھ بجھی رہے تاں اوہ تگڑی ہو جاندی اے۔ کلے بدلاندے رہے نا، مجھ وی نہیں کدی تگڑی ہوئی، اوہنے وی کدی ددھ نہیں دتا ہیگا۔ اک کلے چ بجھے رہوو، استاد ماڑا چنگا، تھوڑی کھیڈی، بہتی کھیڈی، جیہنوں پہلے دن استاد کہہ لیا، اوہدی سیوا کریا کرو، اوہدی وفاداری۔ اج کل منڈے موٹر سائیکل دے لالچ چ، وڈے پلیئر میں ویکھے نیں، موٹر سائیکل دے لالچ لبھیا، چھال مار کے اودھر، گانگو لالچ ویزے دا لبھیا اودھر۔ لیکن یار نہیں، ماڑی گل آ ایہہ۔ میں نا 2023 چ بحرین کپ ہویا سیگا، انڈیا پنجاب، پاکستان پنجاب دا میچ ہویا سیگا۔ جد اسیں اوتھے گئے نا تے میرے نال سی، ساڈی ٹیم ولوں منڈا کھیڈیا سی اوتار۔ چٹی پنڈ سی، جگا چٹی والا، بہت وڈا پلیئر ہویا انڈیا دا۔ اوس پنڈ دا پلیئر سیگا، تاں میرے روم میٹ سیگا، اسیں اک ہوٹل چ رہندے سیگے۔ میں اوہنوں پچھیا کہ یار تیرے پنڈ دا ایڈا وڈا سٹار پلیئر آ جگا چٹی والا، تیری سپورٹ تاں کردا ہونا، تینوں تاں لے جانا اوہنے، اگے لے جانا تینوں۔ اوہنے آکھیا، یار ساڈے پنڈ دا، لیکن میں کدی اوہنوں ملیا وی ہے نہیں۔ اگر میں اوہدی سپورٹ نال اگے گیا تاں فیر میں کاہدا گیا؟ میں اپنی محنت نال اگے جاؤں گا۔ تاں سپورٹ جیہڑی ہوندی اے رب کلے دی ہوندی اے، محنت اپنی ہونی چاہیدی اے۔ رب آہندا نا، محنت تیری تے رحمت میری۔ محنت کریا کرو چھوٹے پلیئر، رب آپ ای تہاڈی بانہہ پھڑوگا۔ سٹار بننا ایڈا اوکھا نہیں ہیگا، بس دل نوں تسلی دین والی گل ہوندی آ، سٹار بندہ بن ای جاندا ہوندا۔ آؤ جی ٹیم آ جاؤ۔ ٹوکیا، علیم ٹوکے۔ میری جان، انڈرسٹینڈ، ٹیم لے کے آ یار۔ چودھری وسیم کنگ جی، چودھری وسیم کنگ، ویلکم۔ اینا میں اوتھے بولیا ہوندا نا، بھٹھے پتا لگ جانا سی۔ لیکن بھٹھے ایتکی نا بہت افراتفری چ میچ ہوئے آ۔ آؤ جی آؤ، بھٹھہ نواب دی ٹیم آئے جی۔ تے ساجد الیاس صاحب سپین آلیو، کہ بے ایمان بندے نال نئیں یاری لائی دی۔ اک چھوٹی جیہی نظم ہور۔ رانا ساقی ہسیا، کانڈ تاں نئیں وچ ہیگی؟ رانا ساقی صاحب۔ اچھا جی، لا لئی اے؟ تہاڈا فیر بیڑا ای تر گیا۔ کہندے بے ایمان بندے نال نئیں یاری لائی دی، لتوں ننگے بندے دی نئیں سانگ لائی دی۔ پچدا نئیں فیض کدے ٹھگی چوری دا، گرو گھر جا کے نئیں ٹھرک بھوری دا۔ تے کنیا نئیں ملنی لل لا کے روہڑی دی، کلی پیلی ویکھ کے نئیں دھی توری دی۔ تے پتر دی جھاگ وچ دھی نئیں ماری دی، پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی۔ کسے دی تکے جیہڑا اوہدی کدوں بچی آ، چبھو گی ضرور تھوڑی گل سچی آ۔ سجنو پیاریو، سونہہ نئیں جھوٹی کھائی دی، گھرے ہووے بھین تاں فیر گیڑی نئیں لائی دی۔ کھاندا ہے رپیہ جو ماڑے دھندے تے، لعنت ہے مترو ایہو جیہے بندے تے۔ تے عیش نئیں کری دی دھی نوں کم بھیج کے، روٹی کدے کھائیے نہ زمین ویچ کے۔ تاں پھبے نہ چبارا کدی باری توں بنا، گاؤن والا کاہدا ہے لکھاری توں بنا۔ تے عیش نئیں فیس دے بہانے ماری دے، پڑھ لکھ مترو نئیں ماپے چاری دے۔ عیش نئیں فیس دے بہانے ماری دے، پڑھ لکھ مترو نئیں او ماپے چاری دے۔ بہت شکریہ جناب سارے محبتاں دا۔ راؤ ساجد الیاس صاحب سپین والے، اوہناں ولوں وی جناب محبتاں میرے لئی، محبتاں دا شکریہ۔ رانا ساقی صاحب، راؤ عبدالصمد صاحب، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ بھٹھہ نواب، ہن گھر دے بندے کرن گے سانوں لیٹ۔ مولوی وسیم۔ آ جاؤ جی، آ جاؤ، آہ گراؤنڈ وی آپاں خالی کریے۔ راؤ داؤد، لگدا راؤ آہ دیاں جیباں ہے نئیں، ہے نا؟ راؤ صاحب، آپاں ہن پلیئراں نوں انعام دینا اے۔ میں آپ دے سکدا، اللہ دا شکر، تسیں پلیئراں نوں دینا اے۔ میں ہن سارے رواں کراں گے، اگر رو نئیں ٹیم اگے، آپاں دوواں ٹیماں نوں انعام داں گے۔ ایہہ کل دے منڈے کھیڈ رہے نیں، چاہے نواں لہور، چاہے بھٹھہ نواب، منڈیاں دی آپاں سیوا کراں گے جنی ہوئی، ایہہ جا کے آکھن گے۔ ایہہ جا کے ضرور آکھن گے کہ یار اسیں رواں دے کپ تے گئے آں۔ میں ویکھیا کہ بہت شوق آ رو برادری نوں۔ راؤ آہ صاحب دے آپاں ہن ایہہ جیہڑی ایہنے ڈیوٹی پھڑ لئی اے نا۔ راؤ عابد نے مینوں کال کر تی، لے کے آیا، پیسے دے گا نا۔ تاں ٹائم نال گھڑی پھڑ کے کھلو جاندے اوتھے۔ راؤ آہ صاحب ولوں جناب میرے لئی 1000 روپیہ انعام۔ راؤ آہ صاحب، راؤ داؤد صاحب، محبتاں دا شکریہ۔ لو وی بھٹھے نواب والے یار آ جاؤ تاں ہن۔ علیم، علیم لے آیا یار ہن ٹیم۔ علیم ٹیم لے آیا۔ آ جاؤ، آ جاؤ، ٹیم آ جائے جی۔ علیم ٹوکا سیلا جٹ کم بیک کیتا میرے ویراں نے کبڈی دے گراؤنڈاں دے وچ۔ لما عرصہ توں انجرڈ ہوئے سیگے، نئیں گراؤنڈاں چ کھیڈے، لیکن کم بیک کیتا۔ اللہ پاک مہر کرے، کسے پلیئر تے سٹ نہ لگے۔ اللہ پاک ہر پلیئر نوں ہمیشہ ہسدا وسدا تندرست رکھے۔ ایہہ سٹ بہت پچھے لے جاندی اے، ایہہ سٹ تاں فیر اپنے چھڈا دیندی اے۔ اگلے دن اکمل شجاع ڈوگر نوں سٹ لگی اے، بہت وڈی انجری ہوئی اے اور بہت وڈی گھاٹ آ لہندے پنجاب دی کبڈی لئی۔ اکمل شجاع ڈوگر، فلائنگ ہارس آف پاکستان۔ اگلے دن جیہڑا میچ ہویا سی گجرات دے وچ، سٹ لگی۔ ساڈی دعا، رب اوہدے تے مہر کرے، جلد گراؤنڈاں چ آوے۔ اور نال ہی آؤ جی، بھٹھے نواب دی ٹیم فائنل میچ لئی آؤ جی۔ اور کاکے جٹ لئی وی آپاں ضرور دعا کراواں گے، اکمل شجاع ڈوگر لئی وی کراواں گے، اور جیہڑے کھڈاری ساتھوں وکھ ہوئے نیں، راؤ الیاس صاحب لئی آپاں ضرور دعا کراواں گے، جنہاں دی یاد وچ کبڈی کپ کرایا جا رہیا اے۔ راؤ آصف اشفاق صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ ساجد الیاس صاحب، رانا ساقی صاحب، بہت شکریہ۔ آہ چھوٹے چھوٹے نیانے آ، بالکل 5-5 سال دے ہونے۔ اوہ پاپڑاں توں لڑدے ہون، تسیں اک دوجے دے سر پاڑ لئے۔ جی جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ واپس ہن۔ ہاں جی بھائی طلحہ۔ میں تے موبائل ہی بنایا نہیں، میں ایہہ نہیں لیا، میری جیب چ ہر شے۔ پانی پھڑ لے۔ آؤ جی، آؤ جی، بھٹھے نواب دی ٹیم آئے گی جی گراؤنڈ دے وچ فائنل میچ لئی۔ ٹوکا، ٹوکیا ہن ٹیم ہی لایا۔ وسیم کتھے کنگ؟ ٹیم لیاؤ جی، فائنل میچ دی شروعات ہون لگی گراؤنڈ دے وچ۔ اور میاں کاشی صاحب، سابقہ کپتان جناب ولوں محبتاں دا بہت شکریہ۔ میاں کاشی صاحب، میاں وقاص المعروف کاشی، پاکستان آرمی جناب، محبتاں دا بہت شکریہ۔ علیم ٹوکے دا بھراواں ورگا یار۔ آؤ جی، بھٹھے نواب دی ٹیم آئے گی جی گراؤنڈ دے وچ۔ بھٹھے نواب دی ٹیم آئے گی جی گراؤنڈ دے وچ۔ رو قاسم اقبال صاحب، بہت شکریہ۔ رو عاصم اقبال صاحب، بہت شکریہ۔ رو ساجد الیاس صاحب، ویلکم جناب۔ رو عابد الیاس صاحب، بہت شکریہ۔ رو عبدالصمد سمیع صاحب، رانا ساقی صاحب، رو آصف شفاق صاحب، رو عبدالخالق صاحب، آل آف صادق آباد جناب، بہت شکریہ، ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ میرے سٹیج دی زینت رو برادری دے سارے پردھاناں دا بہت شکریہ۔ آؤ جی، دوئے پاسے کلب بھٹھہ نواب، فائنل میچ دی جو شروعات اور بے حد مشکور رو استاد محمد فاروق صاحب، جنہاں دی انتھک محنت اپنے پنڈ دی کبڈی دے ودھا لئی، بہت اچھے قدم اور بہت زیادہ شکریہ اپنے ویلے دی کبڈی دے سپر سٹار رو افضل فاروق صاحب، استاد چوہان کنگ کبڈی کلب۔ رو افضل فاروق صاحب، تہاڈے اونر وی بیٹھے اے، تہاڈے کلب دے اونر بیٹھے اے سٹیج دے اُتے۔ رو ساجد الیاس صاحب، آل آف سپین، رو عابد الیاس صاحب، بہت شکریہ جناب۔ تے ہمراہ رو عبدالصمد صاحب، رو قاسم اقبال صاحب جناب، اس دے نال نال جناب رو عبدالخالق صاحب، نال نال رانا ساقی، بہت شکریہ جناب، ویلکم، جی آیاں نوں جی۔ آؤ جی، اگلے پاسے ٹیم آئے جی، ٹیم آئے گی جی، فائنل میچ دی ٹیم آئے جی۔ ایہہ نا جیہڑے نیں بھٹھے والے نا، مجبور کر رہے نیں مینوں نا کہ میں کوئی لطیفہ ایہناں تے سنا ہی دیواں۔ نہیں، لیکن آ گئے آ۔ آ گیا جی، بھٹھہ نواب آ گیا۔ تاڑیاں ماراں گے آپاں فائنل میچ دی دوواں ٹیماں لئی وی۔ دوواں ٹیماں لئی فائنل میچ دی تاڑیاں ماراں گے۔ اج the final match, میاں وقاص کاشی صاحب، سابقہ کپتان پاکستان آرمی، علیم ٹوکے دا بھراواں ورگا یار، کہ سانوں فخر دوستی تے ساڈی ہون یاری دے چرچے۔ راجا کھیل آ سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ راجا کھیل آ سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ ایہہ سچیاں یاریاں۔ اور استاد فاروق جی، ادھر آؤ، دو قدم چل کے میرے لاگے۔ استاد فاروق، استاد فاروق جی، ادھر آؤ۔ استاد فاروق، ساج ادھر آؤ۔ ہن بالکل گراؤنڈ خالی کراں گے، اک اک کوچ، فائنل میچ بالکل کلیئر نظر آؤنا چاہیدا اے۔ رو ساجد الیاس صاحب سٹیج دی زینت نیں، بہت شکریہ۔ رو عابد الیاس صاحب، رو آصف اشفاق صاحب، رو قاسم اقبال صاحب، رو عاصم اقبال، ACT Lahore. ہے کتھے؟ ایہدے پنڈ آئے آں تے نظر ہی نہیں آیا۔ آؤ جی، گراؤنڈ خالی تے اک اک کوچ یار بس۔ ڈاکٹر آصف صاحب جناب، اوہناں دا ویرا میاں کاشف صاحب المعروف کاشی جناب، بہت شکریہ۔ سابقہ کپتان جناب، ویلکم، ست بسم اللہ۔ میاں کاشی صاحب، بہت شکریہ۔ ایسے نال ہی میچ شروع کراؤ جی۔ آؤ جی، چٹے کپڑے، نیلے، پیلے، کالے، گھسمیلے، سارے باہر نوں آؤ۔ علیم، ہن تیری کوچنگ دا پتہ لگنا اے۔ آؤ جی، دوئے پاسے مہر سعید سیال، فائنل میچ کھیڈیا جاؤگا گراؤنڈ دے وچ۔ راؤ الیاس خان میموریل کبڈی لیگ 337 صاحب چک، راؤ الیاس نوں چیتے کر کے ایہہ کبڈی کپ کرایا جا رہیا اے۔ ایہہ اک بہانہ ہوندا اے اپنے وچھڑیاں نوں چیتے کرن دا۔ راؤ ساجد الیاس صاحب، کہ نہ کہ روکیاں رکدا اے، نہ زور چلے تقدیراں دے، سانوں مڑ مڑ چیتے آؤندے نیں جدوں نظر پوے تصویراں دے، کہ اک یارا تینوں بچاؤن لئی لڑ جاندا نال تقدیراں دے، سانوں چنگا نہیں توں لگدا ہن بیٹھیاں وچ تصویراں دے۔ اک پل وچ سارا بھل گیا توں ساری عمر دے پیار نوں، ہتھ جوڑ کے ساڈی بینتی ربا، ہن موڑ دے ساڈے یار نوں۔ ہتھ جوڑ کے ساڈی بینتی ربا، ہن موڑ دے ساڈے یار نوں۔ راؤ آصف اشفاق صاحب، کہ مر گیاں دے پچھوں لوکی پاؤندے نیں کہانیاں، مانا مر جانا پچھوں یاداں رہ جانیاں، مانا مر جانا پچھوں یاداں رہ جانیاں۔ ایہہ مال چبارے، ایہہ کوٹھیاں کاراں، سارے ایتھے رہ جانیاں۔ صرف اک رب دی ذات دے نال کیتی وفاداری اور چنگے کماں چ ناں کمایا ہمیشہ زندہ رہندا اے۔ اج راؤ محمد الیاس خان دا ناں زندہ اے تے ایہدے چنگے پتاں دا کر کے، چنگی برادری دا کر کے۔ اک واری راؤ برادری آپاں سارے رل کے تاڑیاں مارو، سارے رل کے تاڑیاں مارو یار۔ ایہہ راؤ برادری دا بہت وڈا جیہڑا ایہہ قدم میں ویکھ رہیا کبڈی دے ودھا لئی اور اپنے اپنیاں نوں چیتے کرن لئی۔ رانا عمران مانی صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ، رانا عمران مانی صاحب۔ اور میاں قاسم کاشی صاحب، بہت شکریہ۔ اور ساجد الیاس صاحب، راؤ عبدالصمد سمیع صاحب، رانا ساقی صاحب، کہ ستے اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے، کتے نالوں نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے، ایہہ در مالک دا نہیں چھڈ سکدا، بڑی وار ڈرا کے ویکھیا اے، طوطا جدوں وی چھڈی اڈ جاوے، بڑیاں چوریاں پا کے ویکھیا اے، سپ ڈنگ مارن نوں نہیں رہندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے، بن مطلب کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ اٹھ قصور مندا ٹر چلیے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ اٹھ قصور مندا ہن ٹر چلیے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ ٹیماں ہن لائن اپ کراں۔ ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ کرو جی۔ آؤ جی، بسم اللہ۔ لہنا وی اپنی اپنی ہمت نال، چڑھنا وی اپنی ہمت نال۔ ایہہ کرسی کتے سوکھی لبھدی اے؟ آؤ جی، بسم اللہ۔ راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ عبدالخالق صاحب، راؤ آصف اشفاق صاحب، راؤ عبدالصمد صاحب، رانا ساقی صاحب آؤ، راؤ قاسم اقبال صاحب اٹھو، راؤ قاسم اقبال صاحب، رانا ساقی صاحب، آ جاؤ تسیں وی۔ میں نا، آ جاؤ، چنگے رہ جاؤ گے۔ آ جاؤ، آ جاؤ۔ رانا ساقی آ جا۔ آ جا، آ جا، آ جا دوسرے پاسے۔ بھائی قاسم اقبال، آؤ، آ جاؤ۔ نا، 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 ایداں تاں ہونا ای نہیں۔ اٹھو، اٹھو جی، اٹھو۔ ایہہ کیہڑی چیئرمین سیٹ جیہڑی آپاں چھڈ نہیں سکدے؟ آ جاؤ۔ آؤ جی، بسم اللہ، بسم اللہ، دھن بھاگ۔ آؤ جی، بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں، کہ رنگلا پنجاب پیارو، ہور سجدا، منڈے پاندے کوڈیاں تے ڈھول وجدا، رنگلا پنجاب یارو، ہور سجدا۔ راؤ زہر ہوراں ولوں، راؤ کیفل ہوراں ولوں کیتا جائے گا ویلکم۔ جناب راؤ برادری دا مان، راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، راؤ عابد الیاس صاحب، راؤ آصف اشفاق صاحب، راؤ عبدالصمد سمیع صاحب، راؤ قاسم اقبال صاحب، رانا ساقی صاحب، راؤ عبدالخالق آف صادق آباد، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں، بہت بہت شکریہ کیتا جا رہیا سواگت اپنے پروہنیاں دا۔ اج راؤ برادری دے جناب پردھاناں دا بہت شکریہ، راؤ ساجد الیاس صاحب، بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ ہو جدوں وی۔ والیوم دئیں تھوڑا یار، گلا بہہ گیا۔ والیوم ہور کوئی شے نہیں، والیوم دئیں کلا۔ کلا والیوم دئیں تھوڑا۔ لو جی، ٹیماں دوویں لائن اپ جی۔ اک پاسے بھٹہ نواب، دوئے پاسے 338 جیمے نواں لاہور۔ فائنل میچ دی جو شروعات، شروعات ای اسیں پٹھی کیتی، ایدھر سلام لینا چاہیدا۔ آؤ جی، آؤ جی، رؤف فاروق صاحب دے مہمان خصوصی کر رہے نیں ملاقات دوواں ٹیماں دے نال۔ نواں لاہور بمقابلہ بھٹہ نواب اج دا۔ اور میرے گراؤنڈ دی زینت جناب اک اچھی شخصیت، قابل عزت، قابل احترام جناب قاری محمود صاحب، ویلکم، خوش آمدید قاری صاحب، تہاڈی آمد دا بہت شکریہ۔ ویلکم جناب قاری محمود صاحب، میرے گراؤنڈ دی زینت۔ جناب میں شکریہ ادا کردا جناب قاری صاحب دے قدم ساڈے گراؤنڈ چ لگے نیں۔ قاری صاحب، بہت شکریہ تہاڈی آمد دا، تہاڈے پیار دا۔ اور ایس سرمنی توں فوراً بعد آپاں ہن راؤ الیاس صاحب اور جنے ایس پنڈ دے ساتھوں وکھ ہوئے نیں، جیہڑے کبڈی دے کھڈاری ساتھوں وکھ ہوئے نیں، جیہڑے پلیئراں دے سٹاں لگیاں نیں، جناب خاص طور تے کاکے جٹ لئی اسیں دعا کراواں گے۔ اللہ پاک ایہناں تے مہر کرے۔ ایس سمیں مہماناں دی آمد ہوئی اے واپسی سٹیج تے۔ راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، راؤ عابد الیاس صاحب، جناب راؤ عبدالصمد سمی صاحب، راؤ آصف اشفاق صاحب، راؤ عبدالخالق صاحب، رانا ساقی صاحب، جناب دے ہمراہ جناب تشریف آوری ہوئی جناب راؤ قاسم اقبال صاحب، بہت شکریہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ آ جی۔ ویلکم جناب راؤ ساجد الیاس صاحب، ہال آف سپین، جناب دے ہمراہ تشریف آوری راؤ عابد الیاس صاحب، راؤ قاسم اقبال صاحب، راؤ تے اسیں چاہندے آں کہ سارے اوہدے واسطے تالیاں ہون، ملک دا دفاع اینے مضبوط ہتھاں۔ رانا عمران مانی۔ رانا عمران مانی، اوہ بیٹھا بچے والا۔ اور بہت شکریہ رانا عمران مانی صاحب، پاکستان آرمی والے جناب، بہت شکریہ رانا صاحب تہاڈی آمد دا۔ رانا عمران مانی فوجی صاحب، بہت شکریہ جی۔ رانا عمران مانا صاحب جناب، پاک آرمی والے، بہت شکریہ۔ لو جی، ہن کراواں گے اسیں دعا۔ دعا کراواں گے۔ قاری محمود صاحب اپنے قیمتی الفاظاں نال کرن گے جناب دعا۔ اور بہت شکریہ راؤ سعد فاروق صاحب ولوں وی 1000 روپیہ میرے لئی انعام۔ راؤ سعد فاروق صاحب جناب کہ دانشمند پہچان کریندے، آما سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ جناب راؤ سعد فاروق صاحب، بہت شکریہ۔ ہن دعا کراواں گے آپاں۔ دوواں ٹیماں دے پلیئراں اگے بینتی اے کہ آپاں تھوڑا جیہا لاگے نوں ہو جائیے، لیو ٹوکیا۔ کریے جی بسم اللہ۔ آؤ جی بسم اللہ یار، دعا ہون لگی، ہر بندہ خاموشی نال دعا کرے گا جی۔ قاری محمود صاحب۔ ہمت تیری اے۔ کھیڈن دی کوئی ہمت۔ ایہہ دو دن مسلسل بولے آ۔ پورا مہینہ ہو گیا۔ چلو، ماشاءاللہ۔ ہاں جی، کی کرنا، شروع کریے؟ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. يا رب لك الحمد، لا أحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. اللهم صل على محمد وعلى آل محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. یا ارحم الراحمین، ہم سب کے سارے گناہوں کو معاف فرما، آئندہ گناہوں سے بچنے کی توفیق نصیب فرما۔ یا اللہ، یہ اہتمام، یہ انتظام جتنا کیا گیا، جس مقصد کے لیے کیا گیا، تمام مقاصد یا ارحم الراحمین اپنے فضل و کرم سے پورا فرما۔ رب العالمین، رحم والا معاملہ فرما۔ جن دوستوں نے، جوانوں نے ہمت کی ہے، ان کی ہمت کے اندر، طاقت کے اندر مزید برکات نصیب فرما۔ یا اللہ، ان بچوں کی وجہ سے ہمارے ملک پاکستان کو بہت ساری ترقیات سے نواز۔ ارحم الراحمین، ان بچوں کی زندگیوں میں برکت نصیب فرما۔ ان کی ہمت کو امداد دیتے ہیں۔ ارحم الراحمین، تو ان کی ہمت کو مزید ترقیات سے نواز دے۔ رب العالمین، ہم سب کے حال پہ رحم فرما۔ ان مجالس، یہ جو مجالس 2 دن مسلسل منعقد ہوئی ہیں، یا اللہ، تو اپنی خصوصی نظر رحمت ان سب لوگوں کے اوپر فرما۔ ہم سب کو اپنے دین متین کے لیے قبول فرما۔ ارحم الراحمین، ہم سب کو جی، کاکا جٹ صاحب ہیں کوئی، ان کو چوٹ لگی، اللہ تعالیٰ ان کو کامل شفا، شفائے کاملہ، عاجلہ، مستمرہ، دائمہ نصیب فرما۔ اللہ پاک تمام بیماروں کو جو اس حوالے سے ہیں یا اس ٹیم سے باہر ہیں، اللہ سب کو کامل شفا نصیب فرما۔ رب العالمین، رحم والا معاملہ فرما، سب نوجوانوں کے حال پر رحم فرما، سب جوانوں کو اپنے ملک پاکستان کی عزت کا سبب بنا، اسلام کی عزت کا سبب بنا، مطلقاً مسلمانیت کا عزت کا سبب بنا، ہر قسم کی رسوائیوں سے محفوظ فرما۔ یہ جیت ہار یہ عارضی ہوتی ہیں، اصل میں ہمیں اصل ہار، اصل جیت جو ہے وہ آخرت کی ہے۔ ہم سب کو آخرت کی جیت نصیب فرمانا۔ رب العالمین، ہم سب کے حال پہ رحم فرما۔ ہمارے بھائی ساجد صاحب، ان کے گھر میں برکات نازل فرما۔ رب العالمین، رحم والا معاملہ فرما، ہر قسم کی تمام مشکلات سے محفوظ فرما۔ جتنے بھی حاضرین مجلس یہاں بیٹھے ہیں، دلوں میں جو جو حاجات و خواہشات رکھتے ہیں، سب کی جائز تمناؤں کو پورا فرما۔ یا اللہ، سب کی جائز تمناؤں کو پورا فرما۔ رب العالمین، ہمارے اکابرین میں جتنے حضرات دنیا سے رخصت ہو چکے ہیں، بالخصوص بھائی ساجد صاحب کے والد گرامی، یا اللہ، سب کے حال پہ رحم فرما، سب کی آخرت کی منزلیں آسان فرما، سب کی قبروں کو نور سے منور فرما۔ یا اللہ، دنیا اور آخرت کی ساری بھلائیاں نصیب فرما۔ ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ صل اللهم وسلم على نبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ آمين وارحمنا برحمتك۔ جزاک اللہ۔ لو جی، فائنل میچ شروع کراؤ جی۔ فائنل میچ کرائیے شروع۔ بھٹہ نواب بمقابلہ نواں لاہور۔ فائنل میچ کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں۔ پہلے دوئے کپ چ ایڈے سوکھے نہیں۔ پہلے نمبر دا فیصلہ ہون لگا۔ آہ کمیٹی والے باہر آ جاؤ یار۔ کمیٹی والے وی باہر آؤ۔ بالکل داؤ دا پانی، اسیں، ساڈا ہن لین دین ہی ہے نہیں کہ گراؤنڈ دے وچ، سارے باہر۔ رانے مانی ولوں شاعری دا ہر جپھا 500 دا۔ ٹھیک ہے جی، رانا مانی صاحب، thank you. ہو وی، رانا مانی صاحب، thank you, تہاڈی محبت۔ رانا مانی صاحب، اوہ دور چل گئے ہن تسیں۔ رانا مانی صاحب، ہر جپھا جی رانے شاعری دا 500 دا ہوؤگا۔ اور دوسرے پاسے بھٹہ نواب۔ کمیٹی والے وی باہر نوں ہون گے بالکل۔ اک کمیٹی والا ہوندا، تن ایہدے پتریر ہوندے نیں، دو مسیر ہوندے نیں۔ آؤ جی، باہر نوں آؤ، بالکل میچ شروع کراؤ جی۔ لے وی باجو گجر دا وی ہر جپھا 500 دا جی۔ باجو کیہڑا ہتھ کھڑا کرے، باجو کیہڑا اے؟ باجو، 500 دا ہر جپھا تیرا وی۔ ہور وی پیسے پیکج لگ سکدا اے۔ ہجے کپیسٹی ہیگی پلیئراں دے وچ، کجھ پیکج لگ سکدے آ۔ اوہ تھوڑا پچھے ہوئے، قاری صاحب نوں ویکھن دیو یار۔ ہیلو، بہہ جا، تیرا آپریشن ہویا؟ بہہ جا توں وی۔ تھلے بہہ جاؤ۔ پچھے وی، پچھے اک کوچ، باقی سارے منڈے، اوہ پلیئر جیہڑے ایکسٹرا پلیئر آ نا دوواں ٹیماں دے، اوہ پراں دائرے چل جاؤ جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کیندا؟ باجو دا۔ رانے ساقی ولوں ہر جپھا 500 دا۔ بھرا دی نا۔ رانے شاعری دا وی ہر جپھا 500 دا ادھروں، ٹھیک ہے جی۔ پنج پنج، ایہہ 1000 تے ادھر 1500۔ 1500 دا رانا شاعری تیرا ہر جپھا، باجو دا ہر جپھا ایہہ جی 1000 روپے دا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ ریڈر ستیلے، ریڈراں دے وی لاؤ یار ہن تھوڑے جیہے پیسے۔ فائنل میچ، تھوڑا جیہا آپاں ماحول بنانا، تھوڑا جیہا گرم کرنا بس۔ زور میں وی پورا لاؤں گا انشاءاللہ، باقی کجھ زور سٹیج تے میں لوا دینا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ Final match. اک واری فائنل دیاں تاڑیاں مارو سارے رل کے، کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ کہ رستے کوہاں دے کدی نہیں بدل ہوندے، کجھیاں وچ سمندر نہیں او پائے جاندے۔ سورج کدی نہ مٹھی چ پھڑ ہووے، تارے کدی نہیں امبروں لاہے جاندے۔ تے سجن کدے نہ دلاں چوں کڈھ ہون، ویری کدی نہیں او دلی چڑھائے جاندے، ویری کدی نہیں او دلی چڑھائے جاندے۔ فائنل میچ دی پہلی ریڈ، کہ پہلی کوڈی پاوے منڈا رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی ڈیولیاں نوں لشکا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی ڈیولیاں نوں لشکا کے۔ وسیم کنگ، توں زور نہ لاویں تاں چنگا ای اے، علیم کلا ای بڑا اے۔ ہن کی ہویا جی؟ اللہ دا ناں جے یار، نہ آپی جان کے لیٹ کری جا رہے۔ ادھیاں نے میرے طرح صبح اٹھ کے پٹھے وڈھنے نیں، ٹک کے سوں جانا۔ آ گیا جی سپرا، پہلی ریڈ تے آ گیا جی نواں لاہور ولوں، کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھیڈ چلیا، رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بہن چلیا۔ او سامنے ہویا جے منڈا ویر کے، سامنے ویر کے، او پھڑی آ بیڑی، سٹیا جوڑ، چل وی چل۔ پوائنٹ کہندا جی، پوائنٹ ریڈر دے کھاتے۔ ایہہ پوائنٹ ہو گیا جی نواں لاہور دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا ایس ویلے فیر کھیڈ میدان دے وچ۔ جناب راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ آصف اشفاق صاحب، بہت شکریہ۔ راؤ عبدالخالق صاحب صادق آباد والے، رانا ساقی بیگ چس۔ آ لگ گیا رانا، او رانا لگ گیا، رانا شہری۔ دھکے، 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 دھکے چل رہے آ۔ او بیت رہیا سماں۔ ایہہ پوائنٹ ریڈر دے کھاتے، اک اک پوائنٹ۔ باول باجوہ۔ میری برادری دا وی ریڈر آیا جی اج۔ باول باجوہ کر گیا بند جاپھی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤگا منڈا ایس ویلے نواں لاہور دی ٹیم ولوں اتھرا بلوچ۔ آئی بلوچ دی کھچ پٹی آ، کہ سوہنے ہونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن، وس پے گئے آ سوچاں دے، سوہنے ہونٹھ بلوچاں دے۔ پوائنٹ کہندا جی ایہہ جاپھی دا جی، پوائنٹ ہو گیا جی۔ کی ہویا جی؟ او یار باہروں آ لائن چھڈو جی، ہیلو۔ آ لائن چھڈو بھرا، تھوڑا تھوڑا پچھے ہووو۔ باہر ہووو جی، اک کوچ توں علاوہ باقی لڑائی کران والے باہر ہو جاؤ۔ قسمے لڑائی نہیں ہوندی آ، جیہڑے نال ہوندے آ کوچ دے، ایہہ کراؤندے آ۔ تے جدوں پین لگ پیندے، باہر چل جاندے۔ جی ہن کی فیصلہ جی؟ جو ریفری نے کہہ دتا نا، اوہی منیا جانا۔ جو ریفری نے کہہ دتا، اوہ کہہ دتا۔ چلو جی، چلو کبڈی شروع کراؤ جی، کبڈی شروع کراؤ۔ کتے باہاں دا ول ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی، کوئی کھیڈنا شوق ہے متر۔ ایہہ پوائنٹ کہندا صدگامی، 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 پوائنٹ کہندا ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی۔ جناب راؤ ساجد الیاس صاحب آل آف سپین، راؤ صاحب، جناب تہاڈی آمد دا بہت بہت شکریہ راؤ صاحب۔ کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تے تیرے ہتھ وچ ہتھ دے چھڈیا، ہن پیا موجاں لٹے ہتھ۔ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ۔ جناب راؤ ساجد الیاس صاحب، بہت شکریہ۔ راؤ عابد الیاس صاحب، راؤ آصف اشفاق صاحب، کہ جھوٹ تے سچ وکھو وکھ، ہیرا کچ وکھو وکھ، جد سجن تکڑی پائے پارس، تاں سجے بندے کھچ وکھو وکھ۔ ایہہ نمبر دا فیصلہ سانوں ادھا گھنٹہ لیٹ کردا ہر اک نمبر۔ ایہہ پینڈنگ رکھ لو، کبڈی شروع کراؤ، ایہدا فیصلہ بعد چ بہہ کے کراں گے۔ اگر 11 وج گئے نا، تسی سپریم کورٹ کھلا سکدے آ پاکستان آلے۔ کھل جاندی 11 وجے جی۔ راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ عبدالخالق صاحب، راؤ آصف اشفاق صاحب، راؤ عبدالصمد صاحب، راؤ قاسم اقبال صاحب، اج دور دور ہی نیں۔ راؤ قاسم اقبال صاحب، رانا ساقی صاحب، بہت شکریہ۔ آپاں نا کیمرہ مین نوں وی انعام دیواں گے تے ریفری نوں انعام دیواں گے۔ راؤ ساجد الیاس صاحب، ایہناں نے تقریباً 5 گھنٹیاں دی ڈیوٹی دتی اے اج دے کبڈی کپ دے اتے۔ سو ساڈے کیمرہ میناں لئی وی آپاں انعام دیواں گے، اور جیہڑا 5 گھنٹیاں توں تہاڈے پنڈ دی وی پہچان پوری دنیا تے بنا رہیا اے، نال ریفریاں لئی وی انعام جاوے گا۔ آہ کبڈی پان واسطے منڈا فیر آیا گراؤنڈ دے وچ۔ او لگا، او لگا، رانا شہری لگا، پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی بھٹھے نواب دی ٹیم دے کھاتے۔ منڈا کر گیا وادھا۔ کبڈی پاؤ یار، کی ہویا ہن؟ Hello, hello. چل وی، آ گیا منڈا نواں لاہوریا۔ فائنل میچ دے چنگیاڑے تے فیر نکلنے نکلنے نیں۔ نواں لاہوریا، راؤ احد لے لا چس، راؤ کفل لے چس، راؤ داؤد آ لے کبڈی دی چس، راؤ زہر جی شہزادیا لے لا چس کبڈی دی۔ او لگ گیا جے منڈا، او پایا جوڑ، او لایا لاک، او کر لیا اکٹھا کہ جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے ساون دا بدل ورھیا ہوندا اے۔ او گھمن گھیری اندر پھسدا اے، جیہڑا بوہتے پتر تریا ہوندا۔ آ جا ارسلان ٹھولو، آ جا، آ جا سٹیج تے، ایتھوں راہ چھڈو جی۔ راؤ ساجد الیاس صاحب، راؤ ساجد الیاس صاحب، رانا ساقی اوہناں کولوں، راؤ آصف اشفاق صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ قاسم اقبال صاحب نے وی شکر اے جیب چ ہتھ پایا۔ اودھر وی لوو جی، ایہہ سارے پیسے راؤ عبدالصمد صاحب، سارے راؤ برادری ولوں جائے گا نال۔ جناب، دوئے پاسے کبڈی دی۔ او دیکھ شیرا، باجو لگا۔ او دیکھ شیرا، پوائنٹ ریڈر دا۔ او نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، کیتا پوائنٹ دا وادھا۔ ریڈر آ جا۔ افران مسیح آ گیا کبڈی پان واسطے۔ ریڈر آ جا سٹیج تے۔ راؤ فاروق صاحب ولوں وی انعام جائے گا۔ چل وی سٹیج تے چل۔ راؤ ساجد الیاس صاحب سپین دے، ایہہ سپین دے پیسے ایکسچینج کرائے نیں اسیں اج۔ او دیکھ شیرا، پھڑی جا بیڑی، ٹکرے دیاں کوششاں، جاندا افران مسیح کر کے بات۔ او پراں چھڈ دے ہن ویرے، ہیلو، آ لے لا فیر سواد۔ تاڑیاں مارو، ریڈر آ جا۔ آ جا، آ جا، اینی سلامی تینوں اوتھوں پئی، باقی ایدھروں لے لے۔ ریڈر آ، ایدھر آ۔ او پت ایدھر آ جا، غصہ کر گیا، ایہناں نے کیہڑا تینوں ماریا، ماریا تاں اوہنے۔ آ دیکھ شیرا، جانی جٹ، ستگامی جٹ دا شیر پت، اگر جپھا لائے گا، سٹیج تے جائے گا۔ اگر جانی جٹ جپھا لائے گا، ایہہ راؤ ساجد الیاس صاحب، ایہہ گامی دا پت جے ایدھر آ وی۔ جانی آ جا۔ راؤ ساجد الیاس صاحب، ایہہ سر غلام محمد گامی دا پت جے جانی جٹ، ایہہ سارے سٹیج توں انعام جائے گا جانی جٹ لئی۔ ایہہ محبتاں، ایہہ پریتاں، کبڈی دے منڈا آئے گا۔ دوئے پاسے فیر بھٹھہ نواب، او لگے کنی والا ٹٹ کے، چھڈ میری راہ، چھڈ میری راہ، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ او لگا جے، باجو تے نہیں لگا؟ جانی فیر لگ گیا۔ ایہدے پیسے لین آیا سی۔ اگر جپھا کر لیا تو فیر آئے گا، اگر جپھا کرے گا تو فیر آئے گا۔ جانی آ جا فیر، تاڑی مارو جانی لئی یار۔ ایہہ بیسٹ ہون نوں پھردا اے، ایہہ جانی اج بیسٹ ہون نوں پھردا اے۔ پچھلے میچ کوئی 17 جپھے مارے نیں، ہن فیر جائے گا جانی لئی انعام۔ سارے سٹیج توں محبتاں راؤ برادری ولوں، بہت شکریہ۔ رانا ساقی، میرے حساب توں ٹرافی سٹ دینی اے۔ سائیڈ تے کر لا تھوڑی جیہی۔ او ویکھ یارا، اودھر وی جپھا تا اودھر وی جپھا۔ جے تاں نویں لہوریے وی پوری وی آ رہے نیں۔ بولا لگیا جی ایہہ۔ آ ڈھالیا ای، آ کڈھ رہیا ای چپ۔ لے وی تاڑیاں مارو، تاڑیاں مارو سارے رل کے یار۔ جاپھی آ جا، جاپھی آ جا، پٹ توں ایویں لال کر لینا، ایدھر آ جا۔ ایدھر بھج کے جاپھی، ایدھر بھج کے آ۔ ایدھر بھج کے آ ذرا۔ او پچھے کریں۔ سپرا پاؤ گا کبڈی، سپرا پائے گا کبڈی۔ او ویکھ شیرا، او ویکھ شیرا، اودھر وی جپھا فیر، جپھا فیر، پوائنٹ ریڈر دا۔ آ گامی کہندا پوائنٹ ریڈر دا، ڈبل ٹچ ہو گیا جی۔ او گامی، ہن ابے نال ہی لڑے گا توں۔ او جانی، او جانی۔ اگلی کبڈی پائے گا منڈا ایس ویلے فیر بھٹھہ نواب جٹ کبڈی کلب، مولوی وسیم جٹ بھٹھے والا۔ اوہدا شیر، علیم ٹوکے دا شیر۔ اج سہیلا جٹ لگدا گھرے نہیں آیا، اج سہیلا نہیں آیا، اوہدے شیر کھیڈ رہے نیں۔ اوہ ویکھ، اوہ ویکھ، پے گئی اے دوئے پاسے وی سانڈھوں والی جپھی۔ آ جا وی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا۔ تیرے لئی وی جائے گا انعام سٹیج اتوں۔ جیہڑا جاپھی چنگا جپھا مارے گا، رو برادری ولوں جائے گا انعام۔ سنیارے دی اکھ رکھدے نیں رو ساجد الیاس صاحب وی سپین والے، رو عابد الیاس صاحب، رو قاسم اقبال صاحب، رو جناب عبدالخالق صاحب، رو عبدالصمد سمی صاحب، نال نال جناب رانا ساقی، آہ انعام جائے گا۔ اوہ لگا جے جانی لگا۔ فیر جانی، فیر جانی، فیر جانی۔ فیر یار جانی دا تیجا جپھا۔ تن ٹچ، تن جپھے تے تاڑی ماردی اے تے ایمانداری نال مارو اک واری جانی لئی۔ جانی ایدھر آ وی، جانی ایدھر آ وی۔ جانی لئی آپاں تاڑیاں ماراں گے یار۔ جنے ٹچ اونے جپھے۔ آ جا وی آ جا جانی، آ جا، اپنا انعام لے جا۔ اگلی کبڈی پان واسطے منڈا فیر آ گیا جی، مسیح برادری دا کھڈاری ایہہ افران مسیح۔ اگے چار آ، چارے تیار۔ رانا شہری، اوہ 1500 دا جپھا ای، 1500، 1500 دا جپھا ای رانا تیرا۔ چڑھائی کر گیا رانا۔ چل، چل، چل۔ اوہ لے گیا ویری نوں بوہے کوں کھچ کے باہر نوں۔ اوہ لے گیا۔ تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں۔ رانا صاحب، رانا مانی صاحب، رانا مانی صاحب، پاؤ جیب چ۔ اودھروں رانا شہری، اوہ 1000 لے کے فیر ایدھر نوں آؤنا۔ رو ابوبکر صاحب بھولا سپین والے، رو ارمان صاحب سپین والے، جناب 3000 روپیہ میرے لئی انعام۔ رو ابوبکر بھولا صاحب، رو ارمان صاحب ہال آف سپین، جناب 3000 روپیہ میرے لئی انعام پہنچیا۔ رانا شہری، اوہ 500 اودھر وی، ایدھروں آ، اودھروں آ، اودھروں آ۔ اوہ بھرا ولوں وی 1000 کڈھ لیا۔ اودھر وی رو ساجد صاحب، ایدھروں وی رانا شہری، ایدھر وی لینے آ۔ رانا شہری، پیسے لیندے تیرا میچ مکا دینا۔ پیسے ایدھر سٹیج تے لے لا، ایہناں نے اشارے ای کرنے آ بس۔ ایدھر آ، ایدھر آ، آ اپنے بھرا کولوں تے لے لا نا۔ ایہہ تاں گھر دی گل اے نا۔ چل وی چل، اودھروں لے، اوہ پریوں وی لے، ایہنوں وی دو جی۔ آہ ویکھ جی، 1000، 1000 ایدھر وی جا رہیا اے۔ رانا ساقی تیری آ، اک وار رانے ساقی لئی وی تاڑی مارو جی۔ رانا ساقی، تیریاں محبتاں نوں سلام آ۔ رانا ساقی جی، تہاڈیاں محبتاں، شکریہ۔ اور دوئے پاسے رو ابوبکر بھولا صاحب سپین والے، رو ارمان صاحب سپین والے، اوہناں نوں 3000 روپیہ رو زہر صاحب دے ایمانداری ہتھاں نال میرے تک اپڑیا اے۔ تیرا بہت شکریہ۔ اوہ ویکھو جی، اودھر وی جپھا کر لیا جے۔ اوہ ویکھو جی، ایہہ اور جپھا فیر جانی دا۔ جانی اج کی کروں میں، جانی لئی تاڑیاں مارو یار اک واری۔ جانی آ جا وی، جانی آ جا سٹیج تے۔ جانی آ جا سٹیج تے آ جا۔ عمر فاروق آ کے رابطہ کرے جی۔ شہری لگ گیا۔ آ لگ گیا، رانیاں دا پت لگ گیا۔ رانا نا بھائی، ہن تاں شک دندیاں وڈھ، ہن نئیں شہری چھڈدا۔ رانا شہری آ جا۔ رانا مانی صاحب، ایدھر آ وی رانا شہری، ایدھر آ، ایدھر آ رانا شہری، اودھروں لے کے ایدھر نوں آ۔ رو احد صاحب، ہن پتہ لگا رو احد میچ ویکھن آیا۔ ایدھروں لے، ایدھروں وی لے۔ رو احد صاحب، تسیں اپنی ڈیوٹی سنبھالو، تہاڈا کر کے کتے ڈیوٹی والی وی توجہ دیو تھوڑی جیہی اپنی۔ شہری سٹیج تے وی آ، سٹیج تے وی آ۔ رو فاروق صاحب، بہت شکریہ جی۔ اوہ ویکھو جی۔ اوہ ویکھو جی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ جاپھی دا، بھٹھے نواب دا، جیہنوں میچ دی چس آ رہی، اک واری تاڑی مارو۔ اور میرے سٹیج دی زینت رو ساجد الیاس صاحب، رو عابد الیاس صاحب، ایہناں نوں چوہان کنگ کبڈی کلب دے ہر کھڈاری لئی 1 کلو بادام، 1 کلو کھجوراں، 1 کلو چنے، ایہہ مان سمان ہوئے گا۔ قسم ایداں دے مان سمان ہونے چاہیدے۔ اج کل لوکی ٹچ موبائل دے چھڈدے، اوہدا بیڑا غرق کر چھڈدے۔ ہاں جی، ہر پلیئر لئی کلو، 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 3 کلو جیہڑا ایہہ جناب ساڈا ڈرائی فروٹ دتا جائے گا۔ ایہہ ساڈے چوہان کنگ کبڈی کلب دے پلیئراں لئی۔ سو بہت شکریہ جی۔ اور آہ دیکھ شیرا، او، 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 آہ صدقے، آہ دھکا ماریا۔ رو ارسلان کراچی صاحب، کراچی والے، رو ارسلان صاحب کراچی والے، ویلکم۔ اپنی آمد تے 1000 روپیہ انعام۔ رو ارسلان صاحب ہال آف کراچی، جناب اپنی آمد تے۔ رو داؤد صاحب ولوں وی 1000 روپیہ انعام میرے لئی اپنی آمد تے۔ رو احد صاحب ولوں وی 1000 روپیہ انعام اپنی آمد تے، بہت شکریہ۔ آہ کبڈی فیر، کبڈی فیر۔ آہ منڈا قد دا بھلا چھوٹا اے، سارا ٹبر لگا، فیر وی سوت آیا کم۔ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی بھٹھے نواب دی ٹیم دے کھاتے۔ اور بہت شکریہ رانا ساقی صاحب، تہاڈیاں محبتاں دا۔ رو قاسم اقبال صاحب، رو ارسلان صاحب کراچی والے، رو ساجد الیاس صاحب، بہت شکریہ۔ او کیہڑا لگا جی ایہہ؟ باجو گجر، آ گجر، نصیبو ایویں نہیں آ گئی، جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ آ گجر، گجرا آ جا، گجرا آ جا، گجرا آ جا۔ گجر تاں بھجدا ہی ہوندا اے۔ پیسے لے لئی، حساب لا، بندہ ککر تے وی چڑھ جاندا اے۔ ایدھروں وی لے گجر، ایدھروں وی لے۔ باجو گجر۔ آہ دیکھ شیرا، بھاول باجوہ، ریڈر دا ناں جی بھاول باجوہ۔ اور منڈے نے پھڑی آ بینی، تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ مانی لگا جی، مانی the point جی، پہلا ہاف ہو گیا۔ نمبر دسو جی۔ روکی فل صاحب، تہاڈی ایمانداری سانوں کی کہہ رہی اے؟ چپ ای بھلی اے جی۔ کیہنوں جی؟ جاپھی نوں؟ مانی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا۔ راؤ عبدالصمد صاحب، سمی صاحب، بالکل بس حساب لے سنیارے دی اکھ۔ نمبر میں نہیں دسنے تہانوں۔ نہیں، مزہ آ رہیا اے؟ تے کیہڑی اپنی ٹیم کھیڈ رہی اے، جنے مرضی جتے۔ لو جی اودھروں۔ باجو گجر، 13,000 میرے کول پہلاں ہی پہنچ گیا، اگر جپھا لاویں تے 1000 روپیہ تیرا باجو گجر دا۔ لو جی، رو احد صاحب ولوں وی شہری دے تناں جپھیاں دے 1000۔ فیر ٹائم نہ چھیتی مکایا کر، تے تیری وسل بڑی چھیتی وجدی اے۔ کوئی 15-20 منٹ ہون دے کبڈی۔ شہری دے تن جپھے رو احد ولوں 1000 دے۔ بہت شکریہ جناب، ساڈے رو برادری، ساری برادری دا بہت شکریہ۔ وشیش طور تے رو ساجد الیاس صاحب، رو عابد الیاس صاحب، رو آصف اشفاق صاحب، رو قاسم اقبال صاحب، رو عاصم اقبال صاحب، ACD والے، لاہور والے، نال رو عبدالخالق صاحب، رانا ساقی صاحب، رو عبدالصمد سمی صاحب، بہت شکریہ۔ جناب میرے سٹیج دی زینت، جناب دے ہمراہ رو اظہر صاحب، رو استاد فاروق صاحب، رو ارسلان صاحب کراچی والے، رو ابوبکر صاحب بھولا، ہال آف سپین، رو ارمان صاحب سپین والے، رو احد صاحب، رو احد سعید صاحب، رو اوہناں دے نال نال رو جناب داؤد صاحب، بہت شکریہ۔ لو جی، رانا شہری تیرا جپھا، 100 ادھروں وی لگ گیا رانا شہری تے۔ ٹھیک اے جی۔ اور او جی، جنا رش اے نا داؤد، مینوں تاں کوئی سمجھ نہیں آ رہی۔ اوتھے اینی عوام دی، اونے باہر نہیں آ جنے اندر۔ لڑدے نہیں پئے کتے ایہہ؟ اللہ دا ناں جے یار تسیں۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا جی۔ مولوی وسیم دی بانہہ دس رہی کہ پوائنٹ ریڈر دا۔ ریڈر آ جا۔ ایہہ ساریاں نے ڈھایا پھڑ کے فیر وی۔ یار ایداں نہ کرو، پچھے کرو تھوڑا تھوڑا۔ بھائی زہر یار، آہ اکٹھے کراں تھوڑے جیہے یار، تھوڑے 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 باہر کڈھو۔ جپھے دے اتے چڑھ جاندے سارے ایہہ۔ او دیکھ شیرا، او ویکھ، ڈگرے دیاں کوششاں، نواں لاہوریا، ڈھولا دفے وج رہے آ۔ آؤ پراں ہٹ جا، پراں ہٹ جا، پوائنٹ ریڈر دا۔ ٹھیک اے، ٹھیک اے، علیم ٹھیک آ، علیم ٹھیک آ، کچھ نہیں۔ علیم ہاتھی دا وزن آ کبڈی چ، کیہڑا اشاریاں نال کھیڈی جاندی آ ایہہ۔ علیم آ جا، کچھ نہیں اے، اینا کو تاں، اینی تاں ہتھ وجدے ہی ہوندے آ نا، فیر کی ہویا؟ چل وی چل باجو، 1000 تیرا پہنچ گیا ای۔ باجو 1000 پہنچ گیا، جانی لگ گیا، جانی لگ گیا۔ ایہہ جیہدا پت آ نا، اوہنے 50 سال کبڈی چ کڈھے آ۔ ایہہ آ گامی دا پت جانی جٹ۔ تاڑیاں ماراں گے اسیں جانی جٹ لئی، تاڑیاں مارو سر رل کے۔ جانی آ جا، جانی آ جا فیر، جانی آ جا سٹیج تے، فیر انعام جائے گا ساڈے روہ برادری ولوں، رانے ساقی ولوں، راؤ قاسم اقبال صاحب، راؤ جناب سمی صاحب، راؤ آصف اشفاق صاحب، راؤ ساجد ریاض صاحب۔ جانی پچھوں وی پھڑ پیسے پت۔ ایدھر بہاول باجوہ تقریباً تناں میچاں چ اک جپھا ہویا مولوی وسیم منڈے نوں۔ آ جا باجویا، آ جا۔ آ بہاول باجوہ، ایدھر آ وی۔ بہاول باجوہ، ایدھر آ، تیرے لئی انعام جائے گا میرے سٹیج دے اتوں۔ آ جا وی، آ جا وی۔ او باجو لا لا جپھا، نہیں تے جیہنے ہن جپھا لایا میں اوہنوں 1000 دے دینا ای۔ چل وی بہاول پت، اوہ سٹیج توں لے۔ لال جلیبیاں تے لال ای نوٹ۔ بہاول، لگ گیا باجو؟ لگ گیا، لگ گیا، لگ گیا۔ 300، 400، 500، 600، 700، 800، 900، 1000۔ آ جا وی، آ جا۔ آ جا وی، باجو، آ جا وی۔ ایہہ باجو ای آ نا، میں کسے ہور نوں نہ دے لاں۔ باجو بھج کے آ یار، 1000 ایدھروں وی لے تے باقی سٹیج توں۔ او وے، 1000 اودھر وی مینوں نظر آیا، 500 رانے ساقی ولوں وی۔ او دیکھ شیرا، آ گیا منڈا فیر، منڈا مسیح برادری دا، پاؤ گا کبڈی۔ چل وی چل، او لگا ای ٹٹ کے، او منڈے نے کھچاں پٹیاں۔ کاشی لگا جی، کاشی لگا جی، کاشی۔ اور رکھیا تھلے، اور پوائنٹ کنا جی ایہہ؟ ایہہ پوائنٹ we جاپھی دے کھاتے۔ اور بہت شکریہ ساڈے روہ برادری دا۔ روہ الیاس میموریل کبڈی کپ فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ روہ الیاس جی نوں چیتے کر کے اج صاحب چک دی دھرتی دے اتے ایہہ شروعات کیتی گئی اے ماں کھیڈ کبڈی دی سیوا دی۔ روہ فاروق ہوراں دیاں محبتاں اج پورے علاقے چ وکھائیاں جا رہیاں نیں۔ ایہہ روہ برادری دا اکٹھ۔ او لگا جے، او صدقے۔ چل وی چل، چل وی چل۔ علیم ٹوکیا، پراں ہٹ جا، پوائنٹ ریڈر دا۔ نویں لہور والے آ جا، نویں لہور والے آ جا۔ روہ ساجد الیاس صاحب کولوں اپنا انعام لے کے جا۔ روہ قاسم اقبال صاحب، روہ عبدالصمد سوی صاحب، روہ آصف اشفاق صاحب، روہ عبدالخالق صاحب، روہ آپ تشریف آوری ہوئی اے۔ روہ عبدالخالق صاحب اور رانا ساقی نوں وی جائے گا انعام۔ اور او جاندا ای منڈا اک ہور۔ آ ریڈر وی بھیجو یار۔ ایس ریڈر نے وی اج بڑی کبڈی پائی، ریڈر آ جا۔ ایس ریڈر نے وی اج، ریڈر بھج کے آئے، ریڈر نے وی اج بڑی کبڈی پائی اے، تن میچ میں ویکھ رہیا، اس منڈے نے وی پورا زور ماریا اے۔ روہ فاروق صاحب دی مکمل تھکاوٹ لتھ رہی اے فائنل میچ ویکھ کے۔ بھج گیا ریڈرا، بھج گیا۔ او لگا ای، او لگا ای، او لگا ای، سان دا سان۔ او لگا ای جانی جٹ، گامی جٹ، سد گامی دا پت۔ آ دیکھ شیرا، پوائنٹ ریڈر دا، نواں لہور دے کھاتے۔ کیول صاحب، نمبراں دی جانکاری تھوڑی جیہی دینی جی۔ ٹھیک اے جی۔ ریڈرا سٹیج تے آ، ریڈرا سٹیج تے آ، ریڈر سٹیج تے بھج کے آ یارا۔ او کبڈی پان واسطے منڈا فیر آ گیا اے کھیڈ دے میدان دے وچ۔ اگے چار آ، چارے تیار آ۔ کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے چوہاں دے وچوں۔ اور او ٹچ ماریا اور پوائنٹ the کیتا وادھا۔ مولوی وسیم جی، 1 منٹ میچ روکو جی، 1 منٹ میچ روکو جی۔ ریفری ایدھر آؤ جی، کیمرہ مین وی آؤ میرے سٹیج تے، جائے گا انعام ریفریاں لئی، کیمرہ میناں لئی۔ آؤ جی، بول کے ریفری ایدھر آؤ جی۔ ایدھر آ سا گامی، ایدھر آ۔ مولوی وسیم جی آؤ، میرے سٹیج توں جائے گا انعام، ایہناں دا وی حق بندا جی، پورا میچ مک گیا 2 دناں دا۔ آؤ جی مولوی وسیم صاحب آؤ، سٹیج توں جائے گا انعام۔ بھائی وسیم آ جا۔ آ جا، آ جا، آؤ جی، آؤ جی۔ کیمرہ مین وی ہوئے جی، روہ ساجد الیاس صاحب، روہ اشفاق صاحب، رانا ساقی صاحب، روہ قاسم اقبال صاحب، روہ عبدالصمد سمی صاحب، اوہناں نوں جا رہیا انعام ریفریاں لئی۔ تد گامی لئی جائے گا، مولوی وسیم جٹ لئی جائے گا ایہہ انعام۔ کیمرہ مین وی جی تہاڈے کول ای کھڑا جی۔ بھائی قاسم، آ کیمرہ مین وی تیرے سر تے کھڑا اے۔ ایہہ کیمرہ مین لئی وی جائے گا۔ ایہہ محبتاں ڈھیر ساریاں آ کیمرہ مین لئی۔ یار تاڑیاں مارو اک واری روہ برادری لئی۔ بھرپور کلیپنگ ہونی چاہیدی اے جی۔ اور ساجد الیاس صاحب ولوں وی کیمرہ مین لئی انعام، اور قاسم اقبال صاحب برار ساقی ہوراں ولوں وی بہت شکریہ، محبتاں دا شکریہ جی۔ اک واری روہ برادری لئی تاڑیاں مارو یار۔ رانا ساقی ایویں نہیں کہندے کہ کھنگھر سین گلاب نہیں ہوندے، شوہدے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے، یاراں نال حساب نہیں ہوندے۔ ایہہ بے حساب یاریاں نبھاؤن والے ساڈے متر آ۔ راؤ داؤد صاحب مکمل نیند محسوس کر رہے نیں، میں ویکھ رہیا گراؤنڈ دے وچ۔ رانا عمران صاحب، میاں کاشف صاحب، سابقہ کپتان، بہت شکریہ۔ رانا عمران مانی جی، بہت شکریہ۔ آؤ ویکھو، آؤ صدقے، آؤ فیر منڈے نے جسمانی چمک مقناطیس طرح لگ لگی اے، نال ہی لاک لا لیا۔ کہندا توں نہیں میتھوں چھٹ سکدا۔ رحمت میرے تے خاص سرکار دی اے، جیہڑی ٹیم نوں میں کھیڈاں گوڈی، اور ٹیم کدے نہ ہاردی۔ آ تھاپیاں، آ وجدے نیں للکارے۔ آ جا وی، آ جا تے، آ جا وی۔ تیرے حساب نال ویسے تینوں ٹھنڈ وی لگ سکدی۔ اتے چل۔ انعام جائے گا ساڈے روہ برادری ولوں۔ سو آ جے اک پاسے فیر منڈا آ گیا۔ آہ منڈے نے وی بہت تگڑی کبڈی پائی اے بھٹے نواب ولوں۔ منڈے دا بہت گوندواں سریر اے، جان ایہدے چ بڑی اے۔ اوہ پوائنٹ the raider آ جا فیر۔ رانا عمران مانی صاحب، اک واری فیر 1000 روپیہ انعام میرے لئی۔ رانا عمران مانی صاحب، تہاڈی محبتاں شکریہ، 1000 روپیہ میرے لئی۔ اور انعام آ جناب چودھری ابوبکر بھولا، راؤ ابوبکر بھولا صاحب سپین والے، نال نال راؤ رحمان صاحب سپین والے، اوہناں نوں وی 3000 روپیہ میرے لئی اپڑیا۔ محبتاں دا بہت شکریہ۔ جناب دے نال تشریف آوری ہوئی اے۔ ایدھر راؤ ارسلان صاحب کراچی والیو، آہ کبڈی ویکھ کے، آہ کراچی والا بالکل آہ ویکھ رہیا نظارے۔ آہ ویکھو پوائنٹ جاپھی دے کھاتے، آہ پوائنٹ ہو گیا جی بھاجو دا۔ بھاجو آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایہہ اوہ وے رانا ساقی، یار رانے ساقی لئی تاڑی مارو یار۔ ہر چنگے جپھے تے 1000 روپیہ دے رہیا رانا ساقی۔ آہ ویکھ، شہری لگ گیا، شہری لگ گیا۔ چل وی شہری چل۔ یار آہ کی اے یار، سارے اگے سیر۔ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ ہو گیا جی بھٹے نواب دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پان واسطے منڈا فیر کھیڈ میدان دے وچ۔ ٹکر کدھر ہوندی چوہاں دے وچوں، کیہڑا لگدا اے؟ اوہ ویکھ منڈے نے کھچ پٹی اے، جوڑا کھچن دی کوشش کیتی اے اور نال ہی پھڑی آ، گٹ پھڑیا۔ آہ کم کیتا ای علیم ٹوکے والا، اوہ وی اکثر گراؤنڈ دے وچ گھر آ کے بندے نوں ڈھاندا، پر نکل گیا منڈا پوائنٹ۔ ہاں جی، تیری سیٹی اک تاں بہت وجدی۔ کی ہویا جی؟ اک اک کوڈی۔ راؤ احد سعید کہہ رہیا کہ آخری کبڈی۔ آخری کبڈی اے۔ اک واری ہر بندہ تاڑی مار کے جائے گا۔ تاڑیاں مارو سارے رل کے، جیہنوں کبڈی چنگی لگی اے۔ ایہہ جت کبڈی دی ہوئی اے، چاہے بھٹہ نواب جتے، چاہے نواں لہور جتے، چاہے صاحب چک جتے، جیہڑی مرضی ٹیم جت جے، ایہہ جت کبڈی دی ہوئی اے۔ ایہہ صاحب چک والیاں نے اک گھر کپ رکھن لئی ایہہ کپ نہیں کرایا۔ ایہہ چاہندے تے دو تن اوپن پا کے ایہہ میچ جت سکدے سیگے، لیکن اوہناں اپنے پتاں بھتیجیاں نوں راؤ فاروق صاحب نے موقع دتا اے۔ ایہہ صرف کبڈی نال پیار دا ثبوت دتا اے۔ اور آہ آخری کبڈی دے جیہڑا وی پوائنٹ لئے گا، اوہدے لئی انعام جائے گا۔ ریڈر آ جاوے۔ نال ہی دسو جی نمبر۔ ایفل میرے توں دور تر گیا، ہن دسے نمبر کنے بھٹے نواب دے۔ بھٹہ جت گیا میچ، اک واری تاڑی مارو۔ علیم ٹوکیا، مولوی وسیم جٹ، ڈھیر ودھائیاں، مبارکاں ہون۔ میں ہن کوشش کراں گا کہ ٹرافیاں لے کے ایتھے آ، مہمان وی ایتھے آؤ، تاکہ اسیں لائیو ٹرافیاں دئیے۔ ایدھر آؤ جی، ٹرافیاں ایتھے لے کے آؤ جی۔ ایتھے مہمان اگے بینتی، مہمان گرامی وی ایتھے اٹھ کے آؤن۔ آپاں چلدے گراؤنڈ دے وچ ٹرافیاں دیواں گے تاکہ پوری دنیا چ لائیو دکھایا جاوے۔ بھائی ساجد الیاس صاحب آؤ، بھائی اشفاق صاحب آؤ، ایتھے ٹرافیاں دیواں گے اسیں بالکل گراؤنڈ دے وچ۔ ایدھر قاری محمود صاحب، میرے گراؤنڈ زینت قاری صاحب، بہت شکریہ۔ قاری صاحب اگے کہندے کہ تھکیا نہیں ہیگا۔ کیسا پورا مہینہ ہو گیا، مہینہ فیر ایداں ہی اے۔ جا کے جے دھنداں پینیاں نا، فیر جا کے سانوں ریسٹ ہونی اے جا کے۔ آؤ جی، بسم اللہ، ٹرافیاں لے کے آؤ، ایتھوں رش ختم کرو جی۔ نال ہی جناب راؤ فاروق صاحب بالکل مان محسوس کر رہے نیں۔ اک واری راؤ فاروق لئی تاڑیاں مارو، جیہنے ایڈا وڈا کبڈی کپ کرایا اے۔ بالکل کبڈی دے ودھا لئی استاد راؤ فاروق صاحب، تاڑیاں مارو اک واری رل کے، سارے رل کے۔ بہت شکریہ راؤ فاروق صاحب، تہاڈیاں محبتاں دا۔ مولوی وسیم جٹ جی مبارکاں ہون، مولوی وسیم جٹ جی مبارکاں ہون۔ ایدھر ہو، ایدھر، ہیلو، ہیلو۔ اوہ کی چک کے لے گئے؟ ایدھر جی سپورٹس نواں لاہور والیو، ایہہ آج مولوی وسیم جٹ جیہنوں میں زہریلا کوچ کہندا، ایہہ گھروں کبڈی دی سیوا کردا، اک وفادار کوچ۔ اگلے دن میں ویکھیا شاہپور بھٹھے میچ، میں چند منٹ پہلاں آ گیا تے میں آ کے گڈی چ بیٹھا تے میں ویکھیا کیہڑا بندہ چونا لاندا پیا، کلا ہی لگا۔ تے کبڈی کپ کران لئی کوچ آپ چونا لا رہیا۔ ایہنوں کہندے کبڈی نال محبت۔ تاڑیاں مارو مولوی وسیم جٹ لئی۔ ایہہ ہوندا پیار، اک اچھی شخصیت دا ثبوت ہوندا اے۔ مولوی وسیم جٹ بھٹھے والا، میرا زہریلا کوچ لہندے پنجاب دا۔ بھائی ظاہر ایتھے ٹرافیاں دینیاں سیگیاں، بالکل۔ بھائی ظاہر، بھائی فاروق ایتھے آ جاندے، لائیو دکھاندے یار۔ ایتھے آپاں کیہڑا سٹیج تے یار، ایہہ اک بالکل ارسلان بندے نیں ساجد الیاس صاحب، بالکل، بالکل لاگے فیر تصویراں۔ مانا جی، ایتھوں تاں چڑھیا وی نہیں جانا ہیگا۔ میرا دل سی کہ آپاں ایتھے دے لیندے، چلو۔ ویسے جی استاد جی، فیر مینوں اتے ہی ہونا پینا۔ کیفل آیا جی ایدھر، کیفل کاپی کتھے؟ آؤ جی، آؤ جی، استاد جی، بالکل ہن آپاں ڈرائی فروٹ دا ایہہ مان سمان کیتا جائے گا۔ یار، ایہہ اچھی گل اے، انج تے مان سمان کریا کرو۔ ہن لاگے کر لیا جی سارا سامان، بورا لاگے کھول لو اک واری بورے نوں۔ بالکل، ہن ایہہ ڈرائی فروٹ دتا جائے گا، ایہہ ساڈے پلیئراں لئی۔ ایہہ تقریباً کہ 2 کو من دا جیہڑا سامان میں ویکھ رہیا۔ ایہناں چ کسے نے کبوتر تے نہیں رکھے ہیگے؟ ایہہ نا اوہنوں پا دین سارے۔ ہاں جی، ہاں جی، دئیے جی، دئیے جی، بسم اللہ۔ کھولو جی، اک پیکٹ لے کے اگے آؤ، لوکاں نوں وکھائیے آپاں تھوڑا جیہا۔ کپتان آئے گا جی راؤ محمد شیر خان، تاڑیاں مارو جی، اوہدے لئی جائے گا انعام، راؤ محمد شیر خان۔ ایس ٹائم ایہہ بالکل لائیو دکھایا جا رہیا پوری دنیا دے۔ ایہہ 3 کلو ڈرائی فروٹ جیہڑا اے، ایہہ دتا گیا جی راؤ محمد شیر خان نوں۔ راؤ عمر فاروق آئے جی، راؤ عمر فاروق آئے جی، اوہدے لئی جائے گا انعام۔ راؤ عمر فاروق آئے جی۔ عمر فاروق کیہڑا جی؟ آؤ جی، راؤ عمر فاروق صاحب آؤ، اوہدے لئی جائے گا انعام۔ ایہہ کیمرے والے وی ویکھنا جی، راؤ عمر فاروق کیہڑا ایہناں چوں؟ ایہہ کیمرے والے ویکھو، ایہہ راؤ عمر فاروق لئی جا رہیا بالکل انعام۔ دوسرا آئے گا جی راؤ سیم۔ ہاں جی، راؤ قاسم اقبال صاحب، ایہہ راؤ سیم لئی تاڑیاں مارو، بہت زہریلا جاپھی بنو گا ایہہ اک واری۔ نال ہی رانا شہری آئے جی، رانا شہری آئے جی، اک واری آپاں تاڑیاں ماراں گے رانا شہری لئی۔ نال ہی اپنا ایہہ ڈرائی فروٹ، ایہہ آپ یار جیہڑے نا کلب چوہان کنگ کبڈی کلب دے منڈے، ایہہ ہنے ٹرالے تے چڑھ جاؤ، باقی تھلے لاؤ۔ ایہہ بعد چ تہانوں چڑھدیاں گھنٹہ لگ جانا۔ آپ ہی چڑھی جاؤ ٹرالے تے نا، چوہان کنگ کبڈی کلب دے، اوتھوں پھڑی جاؤ لاگے تاں۔ رانا شہری آئے جی، تاڑی مارو جی رانا شہری لئی۔ اس توں بعد آئے گا محمد ادیب۔ محمد ادیب جی آؤ، تہاڈے لئی جائے گا انعام ایہہ ڈرائی فروٹ دا۔ نال مقناطیس آ جائے جی، وقاص مقناطیس۔ میگنیٹ کتھے آ جی؟ آؤ جی، آؤ جی، آؤ جی، تہاڈے لئی دعاواں نیں۔ آؤ جی، آؤ جی، آؤ جی۔ آؤ جی، آؤ جی۔ مقناطیس کتھے آ جی؟ مقناطیس لے گیا جی۔ علی حسن آئے جی، رانا علی حسن۔ بڑی آکڑ نال چل گئے، کھوہ کے نٹھنے۔ افضال آئے جی۔ افضال۔ راؤ علی شیر آئے جی۔ ساجی نوں تھوڑے جیہے ودھ دیو۔ شروز علی آئے جی۔ شروز۔ شروز جٹ، آ جا جٹا۔ ایس توں بعد دانش، رانا دانش۔ رانا دانش ہے جی۔ جیہنوں ایہہ کم چنگا لگ رہیا نا، جیہڑا دلوں خوش آ تاڑی مارے، جیہڑا نہیں خوش بے شک نہیں مار سکدا۔ علی فرحان آئے جی، علی فرحان۔ یار آپی چڑھی جاؤ، تہانوں پتہ نہیں ہے تہانوں جنہاں نوں کل کٹاں لبھیاں۔ علی رضا آئے جی اس توں بعد۔ علی رضا۔ محمد شاہد آئے جی۔ رانا شاہد صاحب آؤ۔ رانا صاحب کتھے نیں؟ چلو ایہناں دا پارسل کر دیو۔ راؤ حذیفہ آئے جی۔ تاڑیاں مارو، ایس منڈے دی کھیڈ نے بہت ودھیا پرفارم کیتا ہے۔ ایہہ تقریباً میرے حساب نال کہندے کہ پہلا پہلا دوجا میچ ہونا منڈیاں دا، لیکن منڈیاں نے جو پرفارم کیتا ہے، اک سیانے پلیئراں والا کیتا ہے۔ ایس توں بعد میاں ربی، تاڑیاں جی۔ ثقلین آئے گا، اس توں بعد فوراً بس ثقلین۔ یاسین، یاسین سیال۔ غلام مرتضیٰ جٹ آئے اس توں بعد۔ رانا شہری صاحب، باجو گجر میرا بھرا، بہت شکریہ محبتاں دا رانا شہری صاحب، محبتاں شکریہ۔ ہن اظہر بھائی دسو جی۔ اظہر، ایہہ عبدالصمد صاحب، ایہہ تہانوں گفٹ کیتا گیا۔ آ دھیان رکھیو، رانا ساقی مٹھ نہ پھڑ لے وچوں۔ میری گل سن۔ بہاول، بہاول باجوہ ہے جی ٹورنامنٹ the best raider. اک واری تاڑیاں مارو باجویاں دے پت لئی۔ ایہہ ٹورنامنٹ the best کھلاڑی۔ اتے چڑھ جا پت، ساڈے ول ویکھی جانا۔ تاڑیاں مارو جی اک واری بہاول باجوے لئی۔ ایہہ عمران مانیہ صاحب، تہاڈا بہت شکریہ، تسیں اپنے قیمتی ٹائم چوں، بہت زیادہ قیمتی ٹائم چوں ساڈے لئی ٹائم کڈھیا۔ آؤ ویکھو جی، ایہہ ٹرافی یار، تاڑیاں مارو بہاول باجوے لئی۔ ایہہ شکر آ، ایہہ رو برادری توں بعد پہلا آ ساڈے باجویاں دے گھر وی انعام چلا۔ تاڑیاں مارو جی اک واری۔ ایس توں بعد سجاول نویں لہور والا آئے جی، سجاول نویں لہور والا آئے گا، انعام لئے گا گراؤنڈ دے سٹیج دے اتوں۔ سجاول نویں لہور والا آ بہاول باجوے لئی گیا انعام، مولوی وسیم جٹ دے شعر لئی۔ سجاول آئے جی نویں لہور والا، سجاول آئے گا، اپنا انعام لوے گا۔ سجاول سپرا۔ تاڑیاں مارو جی اک واری سجاول سپرا لئی، ایہہ ٹرافی نال۔ اور ٹھیک اے جی، کم مک گیا جی۔ ہن آپاں سیکنڈ پرائز لئی آواز ماراں گے ضرور۔ اج the second prize چک نمبر 338 نواں لاہور بریار کبڈی کلب the coach کپتان، آؤ جی۔ اور سارے مہمان اکٹھے ہو کے انعام دین گے، دوویں انعام۔ سارے مہمان اٹھو جی۔ بھائی قاسم اقبال صاحب اٹھ پو ہن۔ رانا سیکی صاحب لاگے ہو جاؤ۔ آؤ جی، نویں لاہور دا کپتان کوچ آئے۔ تے مہر سعید لئی وی تاڑی مارو یار، ایہہ ایس علاقے دے کوچاں دے وچ اک بہت وڈا نام مہر سعید سیال، 338 جیمے نواں لاہور۔ اج دے runner up the team second prize. تاڑیاں گھٹ نیں، مینوں لگدا تہانوں خوشی نہیں ہے۔ تاڑیاں مارو سارے رل کے مہر سعید سیال لئی۔ اج دی ایہہ نال نقد کیش، ایہہ بالکل میں ویکھ رہیا جناب راؤ فاروق صاحب دے رہے نیں، نال ٹرافی دین گے۔ اج چھوٹی ٹرافی جیہڑی ایہہ سیکنڈ پرائز دتا جا رہیا ہے نویں لاہور دی ٹیم لئی۔ اک واری تاڑی مار کے دسو یار کہ باقی منڈے چنگا کھیڈے نویں لاہور دے۔ قاسم صاحب، ہتھ لا لیا کرو تسیں وی۔ ہنے نال ہی۔ اور اج دی یار اک گل ہور یار، جنہوں ایہہ رو برادری دا کم اور رو الیاس خان کبڈی کپ چنگا لگا، اک واری تاڑیاں مارو۔ رو ساجد الیاس صاحب، میری اک بینتی اے، اک منٹ ڈھول والیا۔ رو ساجد الیاس صاحب، میری اک بینتی اے کہ اگر چنگے کم لئی آپاں ہن قدم چک لیا تے رکنا نہیں چاہیدا۔ ایہہ انشاءاللہ ایہہ رو آصف اشفاق صاحب، ایہہ چلدا رہنا چاہیدا اے۔ ایہدے نال پنڈ دی بہت وڈی گل اے، علاقے لئی بہت وڈا کم اے تہاڈا۔ ایہہ سارے علاقے دی، آہ ویکھو جی، کئیاں دے گھراں چ چیزاں گئیاں نیں، کئیاں دے گھراں چ پیسے جانے آ، ٹرافی جانی اے۔ ایہہ ساریاں دعاواں رو الیاس نوں جا رہیاں نیں تے تہانوں جانیاں نیں۔ تاڑیاں مارو اک واری سارے رل کے ایہہ رو برادری دے اچھے کم دے اتے۔ ہن اج the champion team, اج دی جیتی ٹیم۔ اک گل ہور یار، میں جیہڑا بندہ میں سب توں زیادہ شدائیاں طرح بھجدا، مینوں کل دا نظر آیا نا، مینوں ہر گھنٹے بعد فون جیہڑے بندے نے کیتا، رو عزیر، اک واری تاڑیاں مارو۔ ایہہ بندہ اوہ آ جنے مکمل ایہہ سارا سہرا ایہدے سر آ یار۔ ایس بندے نے سب کجھ کرایا۔ جیہڑا بندہ دل چ ایمانداری رکھدا، رو عزیر لئی تاڑیاں مار کے دسو یار۔ ایہہ میرا ویر آ، بہت زیادہ دلوں محبت آ ایس بھرا نوں، پنڈ نال میں حساب لا لیا، کبڈی نال، اپنے بھراواں نال۔ اور اج دی جیتو ٹیم، آؤ جی، بھٹھے نواب دا کوچ مولوی وسیم جٹ بھٹھے والا، نال جانی وی جائے گا، جانی لئی وی تاڑیاں مارو۔ اج دے سب توں زیادہ جپھے مارن والا جاپھی جانی جٹ بھٹھے والا اج دی چیمپیئن ٹرافی لین لئی آ سٹیج تے پہنچ کے، تاڑیاں مارو جی۔ اج مولوی وسیم جٹ بھٹھے والا، جٹ کبڈی کلب بھٹھہ نواب، علیم ٹوکا، سہیلا جٹ، ڈھیر ودھائیاں، ڈھیر مبارکاں سہیلے جٹ نوں۔ علیم ٹوکے لئی، علیم ٹوکیا میری طرفوں، رو عزیر ولوں ڈھیر مبارکاں تینوں۔ علیم ٹوکیا جتھے وی اے، ڈھیر مبارکاں میری جان تینوں۔ اک واری تاڑی مارو رو ساجد الیاس لئی۔ رو ساجد الیاس صاحب، تہاڈا بہت شکریہ۔ ایہہ اونر نیں جان کنگ کبڈی کلب دے۔ ایہناں دا کہن اے کہ ایہہ ہن جیہڑی گڈی کبڈی والی چل پئی اے، انشاءاللہ ایہہ ہر 2 مہینے بعد سٹیشن بدلے کرے گی ایتھے۔ جناب، ایہہ انشاءاللہ کہ ایہہ میچ ہر 2 مہینے بعد ایہہ ساڈی